آؤ جی، 359 چیمے ننگل، رانا سجاد کبڈی کلب اور نورپور ٹیماں گراؤنڈے آؤ، مہربانی۔ رانا سجاد کبڈی کلب 359 ننگل اور ینگ سٹار کبڈی کلب 302 نورپور ٹیماں میدانے آؤ، مہربانی۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور بامقابلہ رانا سجاد کبڈی کلب 359 ننگل، حافظ کبڈی کلب 278 بھلور بامقابلہ 303 چیمے کٹھور، استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ ایہناں کلباں دے وچکار میچ کھیڈے جانے آ۔ پہلے میچ والیاں ٹیماں آ جاؤ میدانے۔ آہ منڈا سلیسی بن گیا، پوائنٹ کبڈر دا ہویا۔ آؤ جی ٹیماں آؤ، مہربانی۔ جانی آ تے شانی آ۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ بہت شکریہ رانا شہزاد صاحب، رانا اعجاز کبڈی کھلاڑی، اوہدے بھائی اور ننگل والے رانے دے ویر پجے آ۔ شکریہ بھائی رمضان صاحب، رانا شہزاد صاحب، جانی صاحب، شانی صاحب، بہت شکریہ۔ اپنے یاراں بیلیاں دے ہمراہ ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار۔ اور دوئے پاسے منڈا ایس سمیں آ غلام عباس پوائنٹ دا وادھا کردا ہویا۔ آؤ جی نورپور دی ٹیم، آ جاؤ نورپور دی ٹیم۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور جٹاں اور رانا سجاد کبڈی کلب 359 ننگل۔ اور ساڈے اج دے چیف گیسٹ، سٹیج دی زینت بنے، بہت شکریہ رانا شہزاد صاحب، ویل ڈن، زندہ باد بھائی رمضان صاحب، جانی صاحب، شانی صاحب، ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ رانا اعجاز، اوس بھرا دے سٹ لگی آ، اللہ پاک مہر کرے، اوس ویر نوں جلد صحت یاب کرے اور کھیڈ میداناں دا شکار بنے۔ ینگ سٹار کبڈی کھلاڑی۔ کھلاڑی، استاد رانے سجاد دا ببر شیر، اوہ وی لائیو ہویا۔ پچھلے دنیں اوس بھرا دے ایکسیڈنٹ ہویا تے لت فریکچر ہوئی۔ اللہ پاک اوس ویر نوں جلد توں جلد صحت یاب کرے اور کھیڈ میداناں دا شکار بنے۔ اوہناں دے بائی پجے آ رانا شہزاد صاحب، بہت شکریہ۔ بائی رمضان صاحب، بائی جانی صاحب، شانی صاحب زندہ باد۔ اپنے یاراں بیلیاں دے ہمراہ جناب رانا شہزاد صاحب، اج دے بنے آ چیف گیسٹ، ایہناں ببر شیراں دے نال یادگاری کردے ہوئے ہینڈ شیپ، یادگاری کردے ہوئے ملاقات۔ تے ست بسم اللہ، جی آیاں نوں۔ تساں پیر سلکھنے پائے نیں، کی رکھیے سجنا مورے، ورھیاں پچھوں آئے نیں۔ ایس سمیں جناب رانا شہزاد صاحب، بہت شکریہ، یاراں بیلیاں دے ہمراہ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، بہت شکریہ۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ بہت شکریہ جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب، کھیڈ کبڈی دے وڈے پروموٹر۔ اج ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا۔ دھرتی تن ستن کٹھور دی عین ہوندی ہوئی بلے بلے۔ اور شکریہ جناب رانا شہزاد صاحب، اپنے یاراں بیلیاں دے ہمراہ ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ زندہ باد جناب رانا شہزاد صاحب، رمضان صاحب، جانی صاحب اور شانی جی، بہت شکریہ۔ استاد رانے سجاد دے نال باہلا پیار آ، پکیاں محبتاں، بہت شکریہ رانا شہزاد صاحب۔ چلو جی، اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، نورپور اور 359 ننگل۔ ایہہ ٹیماں نوں بینتی اے بئی کھیڈ میدان دے وچ آ جاؤ، نورپور اور ننگل۔ اور اوس توں بعد اگلا میچ کھیڈیا جائے گا حافظ کبڈی کلب 278 بھلیر بمقابلہ 303 جیبے کٹھور کمیٹی ٹیم۔ 303 جیبے کمیٹی ٹیم، استاد سہیل احمد مغل کبڈی کلب اور حافظ کبڈی کلب دا میچ 65 کلو بھار دا کھیڈیا جانا۔ پہلے میچ والیاں ٹیماں میدانے آؤ، مہربانی۔ شکریہ جناب رانا شہزاد صاحب، رانا اعجاز ینگ سٹار کبڈی کھلاڑی، اوہدے بھائی، ایہناں گبھروآں دے نال یادگاری ہینڈ شیپ کر کے واپس اپنیاں نشستاں تے آؤندے ہوئے، بہت شکریہ۔ یاراں دے یار، میتاں دے میت، جناب رانا شہزاد صاحب۔ ایدھرلے پاسے منڈا پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آؤ بھائی آؤ، مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، ٹیماں، ٹیماں آ جاؤ میدانے۔ نبی احمد چیمہ جی، گراؤنڈ چ رابطہ کریو استاد کاشف صاحب اوہناں دے نال، مہربانی۔ کنگ آف گوجرہ نبی احمد چیمہ۔ بہت شکریہ جناب رانا رمضان صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ رانا شہزاد صاحب، اوہناں دے بھائی، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا، بہت شکریہ۔ ایدھرلے پاسے فیر، آہا، لو دیکھدے آں بئی پوائنٹ ہن کیہدے حصے جڑو۔ عبدالمان آہ پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ عبدالمان دے حصے جڑدا ہویا۔ شکریہ جناب رانا رمضان صاحب، رانا شہزاد صاحب، اوہناں دے بھائی۔ ایدھرلے پاسے فیر، آہا، آہ بھنگڑے پیندے ہوئے، ودھیا نظارہ۔ حیدر چیمہ، آ جیو چیمیا، جیو چیمیا، لا دے زور۔ ڈھول آلیو، تھوڑا جیہا پرے ہو جاؤ یار، تھوڑا جیہا پرے نوں ہو کے وجا لو یار، مہربانی۔ گھم پھر کے ذرا۔ آہا، ایدھرلے پاسے فیر جاپھی علی۔ آہ دیکھ علی ایس سمیں کٹھور والا، استاد کاشی دا مان تران جاپھی۔ آہ منڈا جوڑ پا گیا، پوائنٹ ہویا جاپھی دا۔ ٹیماں آؤ جی ٹیماں۔ ماسٹر اعجاز جی، ٹیم لے کے آؤ گراؤنڈے۔ رانا سجاد کبڈی کلب 359 ننگل اور ینگ سٹار کبڈی کلب 302 نورپور جٹاں۔ نورپور دی ٹیم آؤ جی، نورپور دی ٹیم 65 کلو بھار والی۔ ایدھرلے پاسے عمر دی ریڈ۔ یار جیہنوں جیہنوں عمر دیاں کبڈیاں ودھیا لگیاں، تاڑی مارو عمر واسطے۔ ہلے تک جپھا نہیں لگیا۔ آہ منڈا عمر ہلے تک نہیں ڈکیا گیا، پوائنٹ کبڈر دا ہویا۔ اور ایدھرلے پاسے کہندے ڈبل ٹچ the اشارہ۔ استاد رانا سجاد صاحب، اوہناں دا اشارہ پوائنٹ کبڈر دا۔ بہت زیادہ شکریہ جناب چوہدری فاروق احمد چیمہ صاحب، حال مقیم کویت، جناب چوہدری ظفر علی کویت والے اور جناب چوہدری نوید گجر صاحب، حال مقیم کویت۔ شکریہ چوہدری عمر فاروق چیمہ صاحب، خصوصی تعاون جناب چوہدری عامر چیمہ صاحب، شکریہ۔ آ جانا وی۔ آؤ جی، 306 بتالے دی ٹیم وی گراؤنڈے آؤ۔ بتالا اور کٹھور، ایہہ ٹیماں وی گراؤنڈے آؤ، مہربانی۔ ایدھر دیکھ ذرا، پٹاکے پیندے ہوئے منڈا فیر لپیٹے پائی جاندا، بلے بلے کرائی جاندا۔ آئے ہائے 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 ہائے۔ اچھا جی۔ استاد سہیل احمد مغل کبڈی کلب اور 306 بتالا وڑائچاں، ایہہ ٹیم آؤ جی۔ دوئے پاسے فیر منڈا کھچ پٹ گیا اور لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے، تاں کوڈی دے میدان وچ پتے لگدے نیں جاناں دے۔ بیتدا ہویا سماں، پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ہویا جاپھی دا۔ آؤ جی آؤ، نورپور اور 359 ننگل، ایہہ ٹیماں وی آ جاؤ۔ بتالے دی ٹیم وی گراؤنڈے آ جاؤ۔ آئے ہائے، آئے ہائے، فیر پٹاکے پیندے ہوئے اور جاپھی کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں کہندے زین آ سرا اوہ گبھرو آ، سرا اوہ گبھرو آ۔ آ جی زین۔ آئے ہائے ہائے ہائے، حیدر، حیدر، بلے بلے بلے۔ آ نبی احمد چیمے دے نال ٹرین کردا منڈا اور پوائنٹ ہویا جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دے حصے۔ ایدھرلے پاسے عبدالرحمان فیر آ گیا، عبدالرحمان فیر آ گیا۔ چل وی عبدالرحمان، پا دے کبڈی۔ عبدالرحمان دی، منڈا کہندا میں ڈکاں گا۔ پوائنٹ عبدالرحمان دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آؤ جی آؤ، ٹیماں آؤ، مہربانی، ٹیماں آ جاؤ۔ ٹیماں آ جاؤ میدانے، مہربانی۔ باہلا تگڑا میچ کھیڈیا جا رہیا ایس سمیں۔ اج دا پہلا میچ چلدا ہویا دوناں کلباں دے وچکار اے۔ سرے دی ٹکر، سانھاں والا بھیڑ، ودھیا ٹکر چل رہی آ۔ ایس سمیں لگدے ہوئے زور، دوناں پاسے زور لگے ہوئے آ۔ کیہڑی ٹیم اپنے ناں دے جھنڈے گڈے گی، کیہڑی ٹیم کرائے گی بلے بلے۔ ایس سمیں ماسٹر اعجاز صاحب اوہناں دی زیر قیادت ٹیم آئے گی وچ میدانے۔ رانا سجاد کبڈی کلب، 359 چیمے ننگل۔ آ دوئے پاسے پوائنٹ ہے ریڈر دا۔ احمد چیمہ۔ لو ایدھرلے پاسے منڈا ایس سمیں بلے بلے کراندا ہویا، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ آ گیا عمر، عمر کٹھور والا۔ چل وی کٹھور والا، پا کبڈی، کبڈی، کبڈی لاپدا ہویا منڈا کٹھور والا۔ استاد کاشف الیاس وڑائچ دا منڈا، مان تران کبڈر، جاپھی کون ٹرائی کرے گا؟ آئے ہائے ہائے، ملک کبڈی کلب والا منڈا، ملکاں دا شیر۔ آہ سامنے ہویا پوائنٹ عمر دا۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ ایس سمیں پوائنٹ ریڈر دا ہویا، پوائنٹ ہویا کبڈر دا۔ آہ ٹیم آ گئی وچ میدانے۔ استاد رانا سجاد کبڈی کلب، 359 ننگل۔ ایدھروں فیر ایس سمیں کہندے علی نے قینچی مار دتی آ۔ آہ بل 55 پے گیا۔ آئے ہائے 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 ہائے، لگن گے زور۔ پوائنٹ علی دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ اودھرلے پاسے عبدالرحمان فیر بلے بلے کراؤندا ہویا۔ لو آخری آخری کبڈیاں چل رہیاں۔ لو ایدھروں پاسے فیر کالا۔ چل وی کالیا، پا دے کبڈی۔ لو کالے دی ریڈ، جاپھی کون؟ کالے دی ریڈ تے کیہڑا ڈکے گا؟ جاپھی چار کھڑے آ، تیار آ۔ سعید چیمہ تے کالا، اوتھے چیمیا۔ آئی کالا، آئی کالا۔ پوائنٹ ایس سمیں کالے دے حصے جڑدا ہویا۔ آہ ٹیم آئی رانا سجاد کبڈی کلب 300 دے ننگل۔ ایس سمیں 65 کلو بھار۔ تیرے قیادت وچ میدانِ گبھرو آ گیا سوہن مہر، آ گیا عبدالرحمان گجر اور رانا مہر آ گیا، ایس سمیں کہندے حسنین مہر آ گیا، ایس سمیں وچ میدانِ گبھرو مبشر مہر۔ اور زندہ باد ایس سمیں رانا توصیف۔ لو تھاپیاں وجدیاں ہوئیاں، بھنگڑے پیندے ہوئے۔ اج دھرتی 303 کٹھور دی آہ کھیڈ کبڈی دا کپ سجیا ہویا۔ ایدھرلے پاسے پر فیر پوائنٹ the وادھا کر گیا۔ آؤ جی ٹیم، آؤ ٹیم۔ نورپور دی ٹیم گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ نورپور دی ٹیم آؤ جی، نورپور دی ٹیم۔ آہ ٹکر، آہ ٹکر۔ اور پوائنٹ کبڈر دا۔ اج دا میچ لائیو دکھایا جا رہیا، اج دا میچ لائیو دکھایا جا رہیا۔ فور پا لئی کبڈی، 356 والا منڈا، واہ کالے دی ریڈ، آئے ہائے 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 ہائے۔ آہ کالا ٹرائیاں کردا ہویا، پر، پر پیندے ہوئے وڈے پرمری نعمان شفقت چیمہ صاحب زندہ باد، بہت شکریہ۔ چودھری نعمان شفقت چیمہ صاحب، سینٹری سٹور آڈھا پل والے۔ ادھروں ٹیم آ گئی ایس سمیں ینگ سٹار کبڈی کلب 302 نورپور جٹاں۔ آ گیا چھوٹا جیرو، آ گیا قصائی وچ میدانے، آ گیا ملک وقاص، آ گیا شانی گھوڑا، آ گیا طیب بٹ۔ اور 302 نورپور جٹاں، استاد احسان اللہ مہر دی ٹیم وچ میدانے۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، ٹیماں باہر آ جاؤ، مہربانی۔ وڈا میچ شروع ہون جا رہیا، 302 نورپور اور 359 ننگل رانا سجاد کبڈی کلب۔ مہربانی، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ پوائنٹ دسو جی۔ لو وندا میچ 303 چیمے کٹھور، 33 پوائنٹ ہے ایس سمیں ملک کبڈی کلب دے اور 47 پوائنٹ ہے 303 کٹھور دے۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ 303 چیمے کٹھور، استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ میچ شروع کراؤ جی، مہربانی۔ اور اگلیاں ٹیماں وی ریڈی ہو جاؤ۔ کراؤ جی کراؤ، میچ شروع کراؤ، مہربانی۔ تے میکھیاں نہ کدوں بھلوان رجدے، مترو جہازاں نوں نہ روڑے وجدے، کدے نہ پڑھاکو مورے اڑے جگری، تے چوراں مورے اڑدے نہ جندے سوہنیا۔ ماواں دی جو چھاتی وچوں ملدی دلیری، اوہ پیکٹاں دے دُدھ کتھے دیندے سوہنیا۔ اک نے جپھا لاؤنا، اک نے ریڈ پاؤنی، کیہنے کاٹ سی میری کنڈی۔ پنجاب دے وچ میں جنم لیا، میرا رکھتا ناں کبڈی۔ اور روڑیاں رتڑاں چ ہی میں دن کڈھ لئے، ہن سٹیڈیم دے وچ۔ وچ آ گئی۔ ایہناں پنجابیاں نے میری بانہہ پھڑ لئی، میں دنیا دے وچ چھا گئی۔ ہن میرا چاء چکیا نہیں جاندا تے میں اندروں اندری ہساں۔ کھلاڑیاں دے لئی لوکو وے میں جہاز بنا تے بساں۔ امریک کھوسہ وے میں باہرے نیارے کر تے میں جیہدے ول کھلوئی۔ وے لوکو میں ہیرا بن گئی، ہن کوڈی نہ آکھیو کوئی۔ وے لوکو میں ہیرا بن گئی، ہن کوڈی نہ آکھیو کوئی۔ پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی، ساریاں کھیڈاں دی ماں منی جان والی کھیڈ کبڈی دا سجا کھبا ہویا میدان، دھرتی 303 کٹھور دی۔ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ کراؤ جی کراؤ، میچ شروع کراؤ۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھروآں دے، تاں کناں دے وچ پے جاندا اے جد وی ناں کبڈی دا۔ 303 دی دھرتی تے بھخیا ہویا میلہ ایہہ گل دسدا اے۔ دیکھو آ کے جگ تے ہویا شملہ تاں کبڈی دا، دیکھو جگ تے ہویا۔ آ جاؤ سارے بندے باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ آہ 65 کلو بھار دے میچ شروع ہون جا رہے آ۔ اوس توں بعد انشاءاللہ 75 کلو بھار دے میچ شروع ہون گے۔ چار کلباں دے وچکار ہوئے گی ٹکر۔ رانا کامران ظفر کبڈی کلب 363 باہمنی والا، درویش کبڈی کلب 357 کالو دے، رانا سجاد کبڈی کلب 359 ننگل اور کمیٹی ٹیم استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ ایہہ چار چوٹی دے کلب ہونے آ، 75 کلو بھار دے وچ باجا باجا ہونی آ۔ مہربانی، وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ لو ایدھرلے پاسے فیر آہ دیکھ شانی گھوڑا تے عبدالمان گجر۔ اور فین کبڈر دا ایدھرلے پاسے مبشر مہر فیر پٹاں اتے ماردا ہے تھاپیاں۔ اودھر استاد ثناء اللہ مہر دے چار چیتے، دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ۔ کنی تے قصائی کھڑا، طیب بٹ ورگے جاپھی آ۔ دیکھدے آں کیہڑا جاپھی، کیہڑا جاپھی، کیہڑا جاپھی۔ اور اک قصائی نال ٹکر ہوئی آ۔ اور پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ میں اوہدا بھرا واں۔ ایدھرلے پاسے فیر کبڈر وکاس ملک۔ چل وی ملک، پا دے کبڈی۔ وکاس ملک دی ریڈ۔ ہن دیکھدے وی یا تشریف ورگے۔ آہ دے کنی تے منڈا ٹرائیاں کردا ہویا رانے سجاد دا۔ ایس سمیں کہندے حسنین مہر اور دوجے پاسے پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آ گیا طیب گھدا۔ گھدا، چل وی گھدیا، چل وی گھدیا، گھدا آیا تے گیا۔ لو دوناں پاسے جپھا نہیں لگیا ہلے تک۔ چوٹی دیاں کبڈیاں پے رہیاں۔ چھوٹا جیرو آ گیا نورپور دا، استاد ثناء اللہ مہر دا شاگرد آ، جیہڑے چٹی بٹ دیاں گلاں، شانی گجر دیاں۔ گجر کہندا میں ڈکاں گا تے کھڑ کھڑ ویہندے لوکی، ساہن گجر نوں ڈکنے وی آؤندے آ طوفان گجر نوں۔ پوائنٹ۔ آہی گجر، آہی رانے اعجاز دا یار عبدالمان گجر تگڑا جپھا لاؤندا ہویا۔ پوائنٹ ایس سمیں اور ریفریاں دے فیصلے منے جان گے۔ صالح چیمہ کتھے؟ صالح چیمہ۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ استاد گامی دا اشارہ، ریفریاں دے فیصلے منے جان گے۔ انٹرنیشنل آفیشل استاد غلام محمد گامی، اوہناں دا اشارہ، پوائنٹ جاپھی دا ہویا۔ ایدھرلے پاسے مبشر مہر، آٹو مہرا، اوتھوں مہرا، مہر دی ریڈ اور پوائنٹ کبڈر دا۔ مبشر مہر انگلی کھڑی کردا ہویا، پوائنٹ مبشر مہر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر آ گیا شانی گھوڑا۔ چل وی گھوڑیا پا دے کبڈی، پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ شانی گھوڑے دی کبڈی لوکاں دے دل نوں ہے جچدی۔ ایدھر استاد گامی دا اشارہ، ڈبل ٹچ، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ اور ایدھرلے پاسے کبڈر کر گیا پوائنٹ دا وادھا۔ سونا مہر آ گیا، شکریہ جناب۔ چوہدری فاروق احمد چیمہ صاحب لائیو ہوئے آ، حال مقیم کویت، ظفر علی صاحب کویت والے، چوہدری نوید گجر صاحب ویہندے پئے آ اج والا کبڈی کپ۔ شکریہ چوہدری عمر چیمہ صاحب، چوہدری عامر چیمہ صاحب دبئی والے، ماجد فاروق چیمہ صاحب، حال مقیم سعودی عربیہ، شکریہ۔ چوہدری اویس سرور چیمہ صاحب، وڈے تعاون سانجھے کیتے آ۔ جناب چوہدری چیمہ صاحب لیندے ہوئے سواد۔ ایدھرلے پاسے کبڈی ملک دی، ملک، ملک تے گجر، ملک تے گجر، ملک تے گجر۔ آئے گجرا، پوائنٹ ملک وقاص دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آہ میچ میں پہلاں دسیا وی عین پٹاکے پینے آ، ہار جت وس مالک آ، لیکن ایس میچ دے وچ ہڑ فس چلنی آ۔ کردا ہویا ٹرائی، اکھڑدے ہوئے پیر، لو دھرتی چوں اڈدیاں ہوئیاں دھوڑاں۔ پوائنٹ مبشر دا۔ آہ تھاپیاں، آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ آہ مہراں دا پت پوائنٹ دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے آ گیا فیر آہ چھوٹا جیرو، چھوٹا جیرو، چھوٹا جیرو۔ اور لگے لقمان گجر اور پوائنٹ کبڈر دا۔ لقمان گجر نے ٹرائی کیتی آ، پوائنٹ چھوٹے جیرو دا ہویا۔ آہی جیرو، آہی جیرو۔ اودھرلے پاسے فیر قصائی دے ایس سمیں کہندے اور طیب تے دوئے پاسے وی منڈا ایس سمیں ٹرائیاں کردا ہویا بٹاں دا، طیب بٹ تے طیب کدا۔ پوائنٹ ایس سمیں آ۔ جنہوں جنہوں میچ دا سواد آ رہیا، تاڑی مارو دوناں ٹیماں واسطے، تاڑی۔ آہی سواد فیر کبڈی دا۔ لو 65 کلو بھار دا میچ چلدا ہویا۔ لو طیب کدا ایس سمیں پوائنٹ دا وادھا کر گیا۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ میچ شروع کراؤ جی، میچ شروع، مہربانی۔ ایدھرلے پاسے فیر آ گیا شانی گھوڑا۔ چل وی گھوڑیا پا کبڈی، شانی گھوڑے نوں کون ڈکے گا؟ کیہڑا ٹھل پائے گا؟ شانی گھوڑا، آہ دے کنی والا منڈا ایس سمیں 2 نمبر توں ٹرائیاں کردا ہے۔ ایدھرلے پاسے فیر آ گیا مبشر مہر، پہلا ہاف چل رہیا۔ کلو بھار دا، اگلیاں ٹیماں گراؤنڈے آؤ جی، ٹیماں۔ 303 کتھے کلب، ٹیماں گراؤنڈے آؤ۔ ایدھرلے پاسے دیکھنا پئے گا فیر مبشر مہر، مبشر مہر، مبشر مہر۔ آئے ہائے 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 ہائے۔ کوئی کنڈیاں دے سنگ پھس گئے، کوئی نتر بڑیویں کھانی۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا، مبشر مہر پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ گیا ملکاں دا پت وقاص ملک۔ چل وی ملک، چل وی ملک، پا دے کبڈی۔ تھوڑا جھکیا ہویا مرے۔ بلال جٹ آ گیا کنی تے رانا توصیف۔ عبدالمان گجر، دیکھدے آں وی جاپھی عبدالمان گجر، پر دیکھدا ہویا سماں۔ پوائنٹ آ سمی ملک دا۔ ملک ایدھر آ۔ چودھری نعمان شفقت چیمہ صاحب، سینٹری سٹور آدھا پل، کھیڈ کبڈی دے پروموٹر، جنہاں نے ایہہ میلہ، ایہہ کپ ترتیب دتا، اوہناں ولوں انعام جائے گا ملک وقاص واسطے۔ اور دوجے پاسے پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس جاپھی، توں وی ایدھر آ۔ ایدھرلے پاسے فیر کبڈر۔ چل وی آ گیا۔ لو ڈبل ٹچ، پوائنٹ چھوٹے جارے دا۔ جارے توں وی ایدھر آ۔ جناب چودھری نعمان شفقت چیمہ صاحب، اوہناں ولوں انعام ودھدے پئے آ۔ ایدھرلے پاسے فیر طیب گھدا، طیب گھدے دی ریڈ، پوائنٹ رانا سجاد کبڈی کلب دا۔ آ طیب گھدا ٹھاپیاں ماردا ہویا، ایدھر آ گھدیا۔ آ طیب گھدا بلے بلے کراؤندا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھروں کبڈی، ایدھر کبڈی۔ تاڑی مارو یار ریفری واسطے تاڑی۔ استاد غلام محمد گرامی، انٹرنیشنل ریفری، اوہناں دا اشارہ، پوائنٹ کبڈر دا۔ کبڈی تے آ گیا فیر مبشر مہر۔ چل وی مہرا، منڈا 359 ننگل والا، رانے سجاد دا کہندے چوٹی دا مل اے۔ ایہنوں ایس سمیں کہندے پوائنٹ کبڈر دا۔ لو تھاپیاں وجدیاں ہوئیاں، پوائنٹ مبشر مہر دا۔ ایدھر آ مہرا، مبشر مہر پوائنٹ دا وادھا کردا ہویا۔ ایس سمیں کہندے تھاپیاں ماردا ہویا گبھرو۔ پوائنٹ دسو جی، پوائنٹ دوناں ٹیماں دے پوائنٹ۔ دوناں ٹیماں دے پوائنٹ سانجھے کر دیو۔ عین باہیا باہیا ہوندی ہوئی۔ لو ینگ سٹار کبڈی کلب 302 نورپور دے پوائنٹ آ 11 اور رانا سجاد کبڈی کلب 359 ننگل، اس کلب دے پوائنٹ آ 12۔ اک واری تاڑی مارو یار، تاڑی۔ صرف اک پوائنٹ the فرق آ، کچھ وی ہو سکدا۔ اکو پوائنٹ the فرق آ، 11-12 دی ٹکر چلدی ہوئی۔ 11-12، 11-12، 11-12۔ اک پوائنٹ دی لیڈ بنی ہوئی آ 359 ننگل دی۔ چل وی سوہنیا، پا دے کبڈی۔ اور جناب چودھری ارشد محمود چیمہ صاحب، کنگ آف گوجرہ نبی احمد چیمے دے والد محترم تھوڑے سمیں توں بعد سٹیج دی زینت بن گئے۔ اور جناب چودھری شفقت نواز چیمہ صاحب، جناب چودھری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دے والد محترم تھوڑے سمیں توں بعد ساڈی کھیڈ میدان دا بن گئے شنگار۔ جناب چودھری ابرار فاروق چیمہ صاحب، چودھری فرحان فاروق چیمہ صاحب، محمد احمد چیمہ صاحب، انشاءاللہ اج دے ہون گے چیف گیسٹ۔ کراؤ جی کراؤ، میچ شروع کراؤ، مہربانی۔ ڈھول والے سنو گل۔ وڑیچاں، آہ دیکھ دھکے وجدے ہوئے، دھکے۔ سڑ گیا کہ نہیں؟ اودھر وی سن لو پچھے استاد گامی دی۔ پوائنٹ کہندے کبڈر دا، پوائنٹ کہندے کبڈر دا ہویا۔ کبڈی پائے گا فیر طیب۔ چل وی طیب۔ لو طیب دی کبڈی، رانا سجاد کبڈی کلب ولوں منڈا ودھدا ہویا وچ میدانے۔ اور ایدھرلے پاسے آہا، آہ منڈا لپیٹا۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں، پوائنٹ ہویا جاپھی دا۔ آؤ جی کٹھوڑ دی ٹیم آؤ، بٹالے نال میچ آ، کٹھوڑ دی ٹیم گراؤنڈ آؤ۔ استاد کاشف جی گراؤنڈ۔ لو شانی گھوڑا فیر پوائنٹ the وادھا کردا ہویا اور نکڑے گھوڑے والیاں منڈا چالاں چلدا ہویا۔ شکریہ جناب چوہدری ارشد محمود چیمہ صاحب، اسٹیج دی زینت بن کے۔ تھوڑے سمیں توں بعد جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب اور جناب چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری احمد چیمہ صاحب، تھوڑے سمیں توں بعد ساڈے کھیڈ میدان دا بن کے شنگار۔ ایدھرلے پاسے فیر چھوٹا جیرو، چھوٹا مورے چار جاپھی ایس سمیں کہندے۔ آؤ، آؤ دیکھ، رانا توصیف، رانا توصیف تے چھوٹا جیرو، توصیف تے چھوٹا جیرو۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا آ، چھوٹا جیرو وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فیر چل وی سوہنیا پا ریڈ۔ ایس سمیں منڈا کھیڈ میدان دے وچ ودھے گا۔ ایدھر آ چھوٹے جیرو، ایدھر آ، تیرے واسطے انعام آیا۔ جناب چوہدری فاروق احمد چیمہ صاحب، حال مقیم کویت، لائیو جڑے ہوئے آ، اوہناں ولوں جائے گا انعام چھوٹے جیرو واسطے۔ پوائنٹ ہویا کبڈر دا۔ چل وی گھوڑیا، چل وی گھوڑیا، چل وی گھوڑیا، چل گھوڑیا۔ ہالے تک جپھا نہیں لگیا گھوڑے نوں، جپھا نہیں لگیا۔ آہ گھوڑا، گھوڑا، بیتدا ہویا سماں۔ آؤ دیکھ منڈا ایس سمیں راجپوت ہویا مورے، رانا توصیف تے شانی گھوڑا۔ پوائنٹ ہویا شانی گھوڑے دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ شانی گھوڑا پٹاں تے ماردا ہویا تھاپیاں۔ ایدھرلے پاسے کبڈی مبشر مہر دی۔ آؤ جی، 303 کٹھوڑ دی ٹیم گراؤنڈے آؤ، 303 کٹھوڑ۔ استاد سہیل احمد مغل کبڈی کلب ٹیم گراؤنڈے آ جاؤ۔ ایدھرلے پاسے مبشر مہر، آہ تھاپیاں وجدیاں ہوئیاں ریڈر دا۔ لو چھوٹا جیرو، چھوٹا جیرو۔ ہائے چک لیا، بلے بلے ہوندی ہوئی، بلے بلے۔ سمیں جاپھی دا، آئے عبدالرحمان گجر اور رانے اعجاز دا یار۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ چل وی آ گیا۔ لو گورا نشور پنڈا، سوہن سنکھا منڈا میں ودھ ودھ کبڈیاں پا رہیا۔ رانے سجاد دا منڈا شاگرد آ۔ چار جاپھیاں نے ایس سمیں حملہ کیتا ہویا۔ جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب بلا رہے آ۔ وڑائچ جی سٹیج تے رابطہ کرو، پر ایدھر فیر کوئی پیچے پے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں نیں۔ چل وی گھوڑیا، گھوڑے بھجدے اپنیاں شرماں نوں۔ لو گھوڑے دی ریڈ تے گھوڑا، توصیف تے گھوڑا۔ بیتدا ہویا، پوائنٹ کبڈر دا۔ آہی گھوڑا، آہی شانی۔ ساڈا سمیں ریڈر دا اور ساڈے نال لائیو ہویا جناب چوہدری فاروق احمد چیمہ صاحب، حال مقیم کویت، کویت توں لائیو ہوئے آ، بہت شکریہ۔ اج دا اپنا اک کبڈی کپ 303 والا لائیو نظارہ تکدے۔ چھوٹا جیرو، چھوٹا جیرو تے گجر، جیرو تے گجر۔ آ جیو جیرو۔ اور جناب اج دے چیف گیسٹ، سٹیج تے بن جا رہے آ زینت، جناب چوہدری محمد احمد چیمہ صاحب، بہت شکریہ جناب چوہدری ابرار فاروق چیمہ صاحب، محمود چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، ساڈے کھیڈ میدان دا بن کے شنگار، اج دے مکھ، اج دے پردھان۔ بٹالے دی ٹیم آ گئی اے۔ کلب، بہت شکریہ اج دے چیف گیسٹ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب۔ اوہ دیکھو، گراؤنڈ دے وچ کرسیاں ڈاہیاں ہوئیاں۔ چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب، جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب۔ ٹیماں لائن اپ ہوئے جی، لائن اپ۔ آہا، اج دے چیف گیسٹ، اج دے مکھ، اج دے پردھان، ٹیماں لائن۔ بہت شکریہ جناب چیمہ برادران، چوہدری شفقت احمد چیمہ صاحب، فرحان فاروق چیمہ صاحب، چوہدری محمد احمد چیمہ صاحب۔ واہ جی واہ، چیمہ برادر دی دھرتی، جناب چیمہ بردر سٹیج دی بنیا زینت، ویلکم۔ ڈھول دی تھاپ تے بھنگڑے پیندے ہوئے اور خوبصورت استقبال کیتا جا رہیا اپنے ایہناں مہماناں دا۔ بہت شکریہ، تشریف آوری دے بے حد شکر گزار اور تشریف آوری دے بے حد شکر گزار۔ بہت شکریہ جناب چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری محمد احمد چیمہ صاحب، ویلکم۔ اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ درشک ویراں دی وڈی گنتی، وڈا اکٹھ۔ اج دھرتی 303 کٹھور دی، استاد سہیل احمد مغل اینڈ آصف حسین چیمہ میموریل کبڈی میلہ، لگیاں ہوئیاں رونقاں۔ ایس سمیں کہندے اڈفس والا میچ۔ آؤ جی آؤ، کمیٹی دی ٹیم گراؤنڈے آؤ، بٹالے دی ٹیم آ گئی آ۔ کمیٹی دی ٹیم آؤ جی، کمیٹی دی ٹیم، مہربانی۔ ہوا وی ایدھر دی آ۔ کیہڑی؟ بٹالے دی ٹیم گراؤنڈے آ اور استاد سہیل احمد مغل کبڈی کلب آؤ جی، مہربانی۔ استاد کاشی، ٹیم لیاؤ، ٹیم۔ اور بہت شکریہ جناب چیمہ بردر، سٹیج دی زینت بنے آ چوہدری شفقت احمد چیمہ صاحب، اور شکریہ جناب اوہناں دے نال نال۔ فون مینوں کرن ڈئے سی۔ ہاں، 75 کلو۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی۔ شروع کراؤ جی، شروع میچ۔ اوہ بارش شہر آ گئی آ، بس تری آؤن ڈئی آ اورے نوں۔ فون کیتا بندے نے، کہندا بارش ایتھے تر پئی آ۔ تقریباً پہنچن نوں ٹائم تاں تھوڑا ای لگنا، تہانوں پتا ای آ۔ بہت شکریہ جناب۔ اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ شکریہ جناب۔ چوہدری شفقت احمد چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری محمد احمد چیمہ صاحب، کہ ست بسم اللہ جی آیاں نوں، تساں پیر سلکھنے پائے نیں، کی رکھیے سجنا مورے، ورھیاں پچھوں آئے نیں۔ ورھیاں پچھوں آئے نیں تے تسیں صبح دی پاک ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندے راہ ورگے۔ تہانوں بھلیے وی تاں کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ تہانوں بھلیے وی تاں کیویں بھلیے، تسیں آؤندے جاندے ساہ ورگے۔ بہت شکریہ جناب چیمہ بردر، اسٹیج دی بنے زینت، بہت شکریہ۔ بٹالے دی ٹیم آئی آ، کمیٹی دی ٹیم آؤ۔ استاد کاشی، اینا ٹائم نہیں، بارش آ گئی آ شہر۔ فلڈ لائٹ کبڈی دی بجائے فلڈ لائٹ مینہ نہ آ جاوے۔ اج رات انشاءاللہ فلڈ لائٹ بارش آئے گی۔ گیم لا کے دے تے اوتھوں جیہڑی لیڈ نکلدی نا ڈبی جیہی چوں، اوہ توں لاؤنی اوہدے وچ۔ اوہنوں پچھ لا، اوہنوں تے چیتا آ گیا۔ پیراں دی مٹی کوئی بندہ نہ چھڈے، بارش آ وی گئی تے مینہ چ ای کبڈی ہوؤگی اج۔ اج پورے جوش و خروش دے نال اج والا کبڈی کپ چلدا ہویا، 303 والا کبڈی کپ۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ رولا مکاؤ یار میچ دا، مہربانی۔ بہت شکریہ جناب چیمہ بردر، کھڑے متھے کھلیاں، جنہاں نے اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ اج دے مکھ، اج دے پردھان، اج دے چیف گیسٹ، اج دے مہمان خصوصی جناب چوہدری فاروق چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، اج دے پردھان اور اج دا میچ لائیو چلدا ہویا سپورٹس نواں لاہور اور پاک کبڈی ہیئر آ۔ 65 کلو بھار دے میچ کھیڈے جا رہے آ۔ اس توں بعد 75 کلو بھار چار تکڑے کلب ہون گے۔ درویش کبڈی کلب، تن سرہند ظفر کبڈی کلب اور استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ ایہناں کلباں دے وچکار ٹکر ہونی آ۔ درشک ویرو وڈی گنتی وچ پجے ہوئے آ کہ 75 فٹ the دائرہ واہ کے کھیڈ پنجابیاں کڈھی، دو بتیاں وچکارے لا کے 20 فٹ تھاں نکلن نوں چھڈی۔ نہ ایہدے وچ منہ ملاحظہ، نہ چلدی آ بھڈی، تے جاپھی دھاوی رگڑاں کھا کے جھنڈے آؤندے گڈی، تے درشک پباں بھار کھلو کے جھک جھک ویکھن اڈی۔ کئی گبھرو ہجے کھیڈن لگے، کئیاں کھیڈ کے چھڈی۔ 22 کھلاڑی دو ٹیماں دے، تاں چلدی آ گڈی۔ آ پنجابیاں دا کھاڑا، ایہنوں کہن کبڈی۔ آ کھاڑا پنجابیاں دا، ایہنوں کہن کبڈی۔ لو سوہنا پنجابیاں دا اکٹھ آ، دھرتی 303 کٹھور دی۔ ایہہ کی اڈیکن ڈئے بھائی وی بارش آ ای جاوے۔ چلو یار، میچ شروع کراؤ، مہربانی۔ عبداللہ چیمہ جتھے وی آ، چٹو بٹ نال کرے، مہربانی۔ اور نورپور اور ننگل دے وچ آؤ جی 300، ہاف وے کبڈی کلب، آؤ جی گراؤنڈے، ہاف وے کبڈی کلب۔ آ 306 جی، 278 ریوے پلیر، ایہہ ٹیم گراؤنڈے آؤ۔ آ شیرو سپ دی ریڈ۔ اوہ لے کے آ اوہدے کولوں۔ اوہ کرسی چاچے کولوں پھڑ کے لیا۔ واہ، ایدھرلے پاسے فیر آ بلے بلے ہوندی ہوئی وچ میدانے۔ ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ ایس سمیں ودھیا نظارہ کبڈی پائے گا 306 جیبے بٹالے دی دھرتی ولوں۔ ایس سمیں شیرے ببر، پر دوئے پاسے جاپھی آ کمال کردا ہویا۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، تاں جگ تے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں۔ ایہو رب اگے آ دعاواں میریاں، ایہو رب اگے آ دعاواں میریاں۔ ایس سمیں ٹکر، ایس سمیں کھیڈ میدان دے وچ ایدھرلے پاسے ہن ایس سمیں منڈا فیر ودھ چکا۔ آ لگا ای ایس سمیں 306 بٹالے والا گبھرو ٹرائیاں کردا ہویا۔ آ ذوالفقار بڑیچ نے ٹرائی کیتی آ۔ چل وی آ جا عثمان، چل وی سوہنیا پا دے کبڈی، عثمان کبڈی پائے گا بٹالے والا۔ لو پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ کبڈی پائے گا فیر ایس سمیں کہندے حسین مہر۔ آ ٹکر، آ ٹکر۔ آ لگا ذوالفقار بڑیچ، اور جیو بڑیچا نوں، چھوٹا میں ٹرائیاں کر گیا۔ اور پوائنٹ کبڈر دا، پوائنٹ محمد علی دا۔ لو شیرو سپ، چل وی سپا، چل وی سپا پا دے کبڈی۔ شیرو سپ، جاپھی چار، لو سپ دی ریڈ۔ آ شیرو سپ ننگل والا۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ، آ میچ مک چلا، ٹیماں آ جاؤ۔ آ یاسین بڑیچ، آ جیو بڑیچا، جیو بڑیچا، شیرو سپ تے یاسین بڑیچ، آ بٹالے والا بڑیچ میر گیا۔ آ جیو بڑیچا، ایس سمیں بٹالے والا بڑیچ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فاروق۔ لو ایدھرلے پاسے فیر بلے بلے ہوندی، پوائنٹ کبڈر دا۔ ایدھروں کبڈی پائے گا رانا شانی۔ چل وی راجپوتا پا دے کبڈی۔ ایس سمیں راجپوت دا وارا، مورے بڑیچاں دے چار جاپھی۔ آ کنی تے منڈا کردا ہویا ٹرائیاں۔ یاسین وڑیچ، یاسین وڑیچ تے رانے شانی دے وچکار ٹکر۔ لگدے ہوئے زور، زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان وچ پتے لگدے نیں جاناں دے۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے چ۔ ایدھروں کبڈی پا گیا محمد زمان بھٹی۔ چل وی بھٹی پا دے کبڈی۔ جاپھی چار کھڑے آ، کنی تے رانا توصیف آ۔ ایس سمیں کہندے حسنین مہر ورگے جاپھی آ۔ آ لگا رانا توصیف، رانا توصیف، استاد رانے سجاد دا چنڈیا ہویا منڈا، ننگل دی دھرتی۔ آ پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ ایس سمیں کہندے توصیف جوڑدا ہویا۔ آؤ جی حافظ کبڈی کلب آؤ، حافظ کبڈی کلب اور 303 کٹھور۔ اوس توں بعد وڈے میچ شروع ہون گے 75 اور چیمہ بردر لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ ایس سمیں دھرتی 303 کٹھور دی۔ ایدھروں فیر چل وی سوہنیا، چل وی سوہنیا پا دے کبڈی، کبڈی، کبڈی۔ شیرو سپ، ننگل والا سپ۔ آ جیو سپا۔ آ دوئے پاسے کہندے یاسین وڑیچ، لا دے یارا زور۔ آ وڑیچ نے کہندے کنڈا اڑا لیا، دونے پچاں کر لئیاں قابو۔ یاسین وڑیچ۔ آہی بٹالے والا وڑیچ۔ اور پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ اور ایس سمیں یاسین وڑائچ کبڈی پائے گا فاروق۔ ایدھرلے پاسے فیر کبڈر عبداللہ چیمہ، جتھے وی آ چٹو بٹ نال رابطہ کرے، مہربانی۔ عبداللہ چیمہ، عبداللہ چیمہ چٹو بٹ نال رابطہ کرے، مہربانی۔ اور پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ رانا شانی فیر آ گیا اور رانے شانی دی ریڈ۔ استاد کاشف جی، ٹیم لیاؤ، مہربانی۔ 361 دا۔ آہ پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دے حصے جڑدا ہویا۔ لو، دو دو کبڈیاں باقی آ، ٹیماں آ جاؤ۔ صرف دو دو کبڈیاں باقی آ، اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ حافظ کبڈی کلب۔ مہربانی، ٹیماں آ جاؤ گراؤنڈے۔ اور بہت شکریہ جناب چوہدری سجاد احمد چیمہ صاحب، ہال مقیم سعودی عربیہ، ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار چوہدری سجاد احمد چیمہ صاحب زندہ باد۔ ایدھرلے پاسے فیر ٹکر برابر دی، لگدے ہوئے زور جواناں دے۔ آہ دیکھ منڈا وچ میدان دے گبھرو، ایس سمیں چکے جام کردا ہویا۔ آہ بتالے والا ذوالفقار وڑائچ پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور جی وڑائچا، پوائنٹ ہویا جاپھی دا۔ لو، دو دو کبڈیاں تے ٹیماں آ جاؤ۔ لو، ایدھروں کبڈی پائے گا ایس سمیں علی۔ آہ 306 بتالے دا گبھرو۔ آؤ جی، وڈیاں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ۔ درویش کبڈی کلب دا اک نمائندہ بائی جی سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ درویش کبڈی کلب 357 کالو دی، اور سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ لو، ایدھروں شیرو سپ، شیرو سپ، آہی سپ ننگل والا۔ دیکھ یارا، ایس سمیں کہندے سپ ہسدا نچدا ٹپدا ہویا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ درویش کبڈی کلب دا اک بندہ سٹیج تے آئے جی، اک بندہ۔ درویش کبڈی کلب 357 کالو دی۔ ٹائیاں پین لگیاں وڈے میچاں دیاں، اک بندہ سٹیج تے رابطہ کرے۔ درویش کبڈی کلب 357 کالو دی۔ استاد رانا کامران ظفر صاحب آ چکے آ۔ ایدھروں فیر کبڈی، 306 ولوں منڈا ودھدا ہویا۔ آہ دیکھ ڈبل ٹچ، اک، دو، تن، چار۔ آہ پوائنٹ کبڈر دا۔ 357 کالو دئی دا اک نمائندہ سٹیج تے رابطہ کرو جی۔ آصف والا، توصیف گجر، اک بندہ اوہ، ٹائیاں پین لگیاں وڈے میچاں دیاں۔ کالو دئی دا اک بندہ سٹیج تے آئے جی، مہربانی۔ لو، آخری ریڈ، حافظ کبڈی کلب آؤ جی۔ ایس میچ دی آخری کبڈی آ، حافظ کبڈی کلب آ جاؤ۔ حافظ کبڈی کلب آ جاؤ گراؤنڈے۔ 278 ریوے پلیر اور 303 کٹھور۔ لو، میچ the and. آ گیا محمد علی، ایس سمیں شیرے ببر، استاد غلام عباس بٹ they کول ٹریننگاں۔ آہ منڈا کہندے مان گجر نال ٹریننگاں کردا۔ ایس سمیں محمد علی دی پئی ہوئی کبڈی، جاپھی کون؟ ہائے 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 ہائے! آہ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ اور ٹائیاں پین لگیاں جی وڈے میچاں دیاں۔ رانا سجاد جی ایدھر آؤ۔ استاد جی ایدھر آؤ، رانا سجاد جی، ٹائیاں پین لگیاں۔ وڈے میچاں دیاں ٹائیاں پین لگیاں، مہربانی۔ حافظ کبڈی کلب اور 303 کٹھور، 65 کلو بھار والیاں ٹیماں آؤ جی۔ حافظ کبڈی کلب اور 303 کٹھور۔ آئے ہائے ہائے، آ اتے تھلے، اتے تھلے ہوندے ہوئے ایس سمیں کہندے پوائنٹ دیکھدے آں وی کیہدے حصے جڑو۔ پوائنٹ ایس سمیں کہندے آ جاپھی دے حصے جڑدا ہویا، پوائنٹ ہویا جاپھی دا۔ تسیں تاں پچھے ہو جاؤ یار۔ 303 کٹھور، 359۔ 303، 359۔ اور زندہ باد 303 کٹھور بمقابلہ 359 ننگل۔ درویش کبڈی کلب 357 بمقابلہ باہمنی والا۔ ایہناں کلباں دے وچکار ٹکر ہونی آ۔ ایدھروں کبڈی پائے گا۔ ہائے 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 ہائے۔ آہ پوائنٹ کبڈر دا۔ استاد جی، آخری ریڈ آ، اگلے میچ وی آپاں کرانے آ۔ جے ایہہ آپاں گھنٹہ کرائی گئے، گھنٹہ نہیں آنا اوہناں نے۔ حافظ کبڈی کلب آؤ جی، حافظ کبڈی کلب۔ اوہ پچھے ٹیم آ گئی استاد کاشف الیاس وڑائچ دی، استاد سہیل احمد مغل کبڈی کلب، 303 جیمے کٹھور، ایس سمیں وچ میدانے۔ اوئے ڈگی جا، توں ارے آ جا۔ کر لیندا تے فون تاں سن لوے۔ آ 303 جیمے کٹھور آ گیا، منصب پہلوان آ گیا، عبدالمان وچ میدانے آ گیا، ایس سمیں فیال چیمہ آ وچ میدانے، گبھرو محمد علی چیمہ آ گیا، رمضان بٹ آ گیا، چھوٹا مچھو۔ تاڑی مارو یار، تاڑی، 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 تاڑی۔ آ 303 جیمے کٹھور دی دھرتی والے گبھرو ایس سمیں وچ میدانے، استاد کاشف الیاس وڑائچ صاحب اوہناں دی زیرِ قیادت ٹیم وچ میدان دے۔ حافظ کبڈی کلب والے جی، حافظ کبڈی کلب۔ اور انشاءاللہ طیب گھدا 361 والا، انشاءاللہ رانا سجاد کبڈی کلب 359 ولوں پکا کھیڈیا کرے گا۔ کوئی پلیئر، کوئی کوچ بائی جی کسے ٹورنامنٹ تے اعتراض نہ کرے۔ طیب گھدا 361 والا انشاءاللہ پکا کھیڈیا کرے گا رانا سجاد کبڈی کلب 359 ننگل ولوں۔ بہت شکریہ۔ چلو جی، ایدھروں کبڈی فیر۔ اوہ کالا شاہ کالا، میرا کالا اے دلدار، تے گوریاں نوں پراں کرو۔ پوائنٹ کبڈر دا۔ اور ٹیم آ گئی حافظ کبڈی کلب، 278 ریوے پلھیر، اور پلھیر دی دھرتی، حافظ کبڈی کلب اور 303 کٹھور دے وچکار میچ ہونا۔ ایدھروں شیرو سپ، شیرو سپ، شیرو سپ۔ شکریہ جناب چوہدری سجاد چیمہ صاحب، ہال مکین سعودی عربیہ، ساڈے کھیڈ میدان دا بنے شکار چوہدری سجاد احمد چیمہ صاحب، بہت شکریہ جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری شفقات چیمہ صاحب لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، ساڈے اج دے مکھ، اج دے پردھان۔ شکریہ جناب چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری احمد چیمہ صاحب زندہ باد۔ ایدھر آہ تھاپیاں وجدیاں ہوئیاں اور پوائنٹ ریڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ آہ ٹیم آ گئی حافظ کبڈی کلب، 278 ریوے پلھیر۔ آ گیا سردار اویس گجر، ایس سمیں وچ میدان دے گبھرو کاکا گجر، آ گیا شازل جٹ، آ گیا ایس سمیں کہندے بلال جٹ، حامد جٹ، آ دیکھ وچ میدان دے گبھرو چاند جٹ، سلمان گجر، اور آ گیا ایس سمیں کہندے شیرے ببر رانا خرم۔ لو ایدھروں فیر کبڈی شیرو سپ دی، شیرو سپ، شیرو سپ۔ چل وی سپا، پا دے ریڈ۔ آہ سپ لاہ لاہ ماردا ہویا۔ آہ سپ، آہ سپ، آہ سپ۔ پوائنٹ شیرو سپ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ آ جی ایہہ سپا کبڈی دے والے تے فیر ایس سمیں دیکھ یارا منڈا 359 ننگل والا ڈک پاؤن دی گل کردا ہویا اور پوائنٹ ریڈر دا ہویا۔ لو میچ the and. Muhammad Ali سٹیج تے رابطہ کرے جی، محمد علی، محمد علی سٹیج تے رابطہ کرے۔ 306 بٹالے والا محمد علی سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ اور ایس سمیں حافظ کبڈی کلب ٹیم وچ میدانے، میاں راشد صاحب، میاں تیمور صاحب پروموٹر ایس کلب دے، اور شکریہ جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب، سینٹری سٹور آدھا پل، جنہاں نے لمے چوڑے خرچے کر کے ماں کھیڈ کبڈی دیاں رونقاں لوائیاں۔ ہر سال دی طرح 14 اگست دا فلڈ لائٹ کبڈی میلہ چلدا ہویا۔ آ جاؤ بھائی، وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ اسیں 5000 واری آ چکے آں، بندے مندے نئیں۔ پلیئراں توں علاوہ پلیئر وی اوہ پچھے دارے۔ دوناں ٹیماں دے نال صرف اک اک کوچ ہوئے گا۔ وادھو بندہ بھائی گراؤنڈے کوئی نہ آوے، مہربانی۔ ایہہ کمیٹی ولوں سختی نال اعلان آ، وادھو بندہ گراؤنڈے کوئی نہ آوے۔ ایس میچ توں ونر 306 جیلے بٹالہ وڑیچاں۔ آ جاؤ، آ جاؤ بھائی، سارے بندے باہر آ جاؤ۔ دوناں ٹیماں دے نال 78 رہے پلیئر حافظ کبڈی کلب اور دوسرے پاسے ٹیم کمیٹی۔ جیہڑے نئیں کھیڈن والے اوہناں نوں باہر کڈھو۔ رانا سجاد کبڈی کلب 75 سجی سائیڈ تے آ جی، مہربانی۔ 70 کلو بھار والا۔ جدوں اعلان کر۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دلے چیمے دے جپھے تے انشاءاللہ شاہ چیمے ولوں انعام ورن گے۔ لو کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار ایس سمیں شیر ببر۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ افضال چیمہ، محمد علی چیمے دا چھوٹا بھرا، ایس سمیں ودھے گا کھیڈ میدان دے وچ۔ لو کہ ایس سمیں گلاں رانے خرم دیاں ہون گیاں۔ آ باہلا تیز آ منڈا، رانا خرم کبڈی پائے گا ایس سمیں وچ میدانے۔ چل وی راجپوتا، پا دے کبڈی۔ مہرے محمد علی چیمہ ایس سمیں چار جاپھیاں دے نال تیار اے۔ دیکھدے آں وی کیہڑے جاپھی نال ٹکر ہوندی آ، جاپھی کون آ۔ لگا ای آ کبڈی دا تھم جاپھی محمد علی چیمہ آ 303 والا۔ پوائنٹ راجپوت دا، پوائنٹ کبڈر دا۔ ایدھرلے پاسے، ہائے ہائے ہائے، افضال چیمہ، افضال چیمہ تے کاکا گجر۔ تاڑی مارو یار چیمے واسطے۔ پوائنٹ افضال چیمے دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ ایس سمیں کہندے ہارون ورگے جاپھی تیار اے، محمد علی ورگے تیار اے۔ دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ۔ اور کنی تے عثمان چیمہ کھڑا، کبڈی پائے گا آ منڈا کہندے حمزہ والا۔ چل وی والیا، پا دے کبڈی۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ ایس سمیں چار، چار، چار۔ دیکھدے آں وی ٹکر کیہڑے جاپھی دے نال۔ والے دی ریڈ، وزن دی کبڈی دا لاڑا۔ او لگا ای تھم۔ ایس سمیں کہندے محمد علی چیمہ، پوائنٹ چیمے دا۔ تاڑی مارو یار، تاڑی۔ کمیٹی دی وڈی ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ کے گٹاں کرو، مہربانی۔ 303 کٹھور دی وڈی ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آئے اور رانا سجاد کبڈی کلب 75 کلو بھار دی ٹیم گٹاں کر کے آ جاؤ گراؤنڈے۔ ایدھرلے پاسے آ لگا ای سردار اویس گجر آ۔ جیو گجرا، آ موٹر موٹرسائیکلاں دا جیتو منڈا گجراں دا، سردار اویس گجر پوائنٹ دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دے حصے جڑدا ہویا۔ لو پوائنٹ ہویا جاپھی دا۔ ایدھرلے پاسے آ گیا رانا خرم۔ چل وی راجپوتا، چل وی راجپوتا، پا دے ریڈ۔ ایس سمیں کہندے شیر ببر رانا خرم، جاپھی چار کھڑے آ، کیہڑا ٹرائی کرے گا؟ ایس سمیں کہندے رانے خرم دی ریڈ۔ کن کھیلے تے جوشیلے کھیڈن کھیڈ کبڈی دی، ہک زور دے نال میدانے پوریاں پاؤندے نیں۔ آہ غفار ٹرائیاں کردا ہویا، پوائنٹ رانے خرم دا۔ لو غفار نے ٹرائی کیتی آ، کبڈی پائے گا ایس سمیں رمضان بٹ۔ آہ میچ وی باہلا تتا شروع ہویا، عین پٹاکیاں والا میچ شروع ہویا۔ حافظ کبڈی کلب والے گبھرو عین بلے بلے کرواؤندے ہوئے۔ کبڈی رمضان بٹ the, Ramzan بٹ، دھوڑاں پٹ گبھرو۔ اور لگا ای سردار، سردار کہندا میں ڈکاں گا۔ سردار اویس گجر تے رمضان بٹ، پوائنٹ رمضان بٹ the, 303 واسطے منڈا انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر حمزہ والا، بڑے ہارون کھڑا، غفار کھڑا، محمد علی چیمہ 303 والا کھڑا، استاد کاشی دا مان تران جاپھی کھڑا۔ دیکھدے آں ٹکر ہن جاپھی کیہڑا، کیہڑا ایس سمیں کہندے حمزے والے نوں ٹھل پاوے گا، کیہڑا ایس سمیں والے نوں ٹھلے گا۔ او غفار، او ٹرائیاں کردا ہویا، پوائنٹ حمزہ والا جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں والے دا۔ کبڈی فیاض چیمے دی، محمد علی چیمے دا چھوٹا بھرا۔ چل وی چیمیا، پا دے کبڈی۔ جناب چوہدری فرحان صاحب، اوہناں ولوں انعام جائے گا، فرحان فاروق چیمہ صاحب، اگر فیاض چیمہ کبڈی کلیئر کرے۔ پر ایس سمیں کہندے کاکا گجر، کاکا گجر، کاکا گجر، 48 کلو بھار ایس نوجوان دا، پر باہلا چیڑا، ایہہ باہلا چیڑا، ایہہ کاکا گجر آ۔ پوائنٹ کاکے گجر دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ جاپھی ایدھر آ، کاکے ایدھر آ یار۔ کاکے نے باہلا تگڑا جپھا لایا۔ جناب چوہدری فرحان فاروق چیمہ صاحب، اوہناں ولوں انعام جائے گا۔ کبڈی پائے گا چاند جٹ، چاند جٹ، چاند جٹ، چاند جٹ تے جاپھی، جاپھی عثمان چیمہ 303 والا، عثمان چیمہ، او جیو چیمیا، پر پوائنٹ چاند جٹ دا، پوائنٹ ایس سمیں چاند جٹ دا ہویا، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ بہت شکریہ چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری احمد چیمہ صاحب، شکریہ چوہدری شفقت نواز چیمہ صاحب، بہت شکریہ چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری شفقات احمد چیمہ صاحب، چیمہ بردر لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ پر اج والا میلہ آ گبھرو لٹدے ہوئے، لٹدے ہوئے۔ پوائنٹ رمضان بٹ نے جوڑیا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ بہت شکریہ چوہدری شفقات احمد چیمہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا، محبتاں پریتاں شکریہ۔ اور ایدھرلے پاسے فیر حمزہ والا، سجاد جٹ جی دیکھیو ذرا، آ والے دا وارا آ۔ ایس سمیں حمزہ والا، والیاں دا پت، منڈا نکی عمر دے وچ وڈا نام کمایا ایس منڈے نے۔ ایس سمیں والا تے دوجے پاسے آ چیمہ، پر پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایس سمیں منڈا کہندے والیاں دا۔ اگلیاں ٹیماں گراؤنڈے آؤ جی، 75 کلو بھار والیاں، رانا سجاد کبڈی کلب اور 303 کٹھور۔ ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ ایدھر دیکھنا پینا سردار دے دھکے۔ پوائنٹ سردار دا۔ لو سردار اویس گجر پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی پائے گا چاند جٹ تے، چاند جٹ تے چیمہ۔ آہ کبڈی دا سورج نوں کی پردہ پاؤنا، سمندر نوں کی ٹھلنا۔ ایس سمیں کہندے والے کبڈر دا۔ لو ایس سمیں کہندے رمضان بٹ، چل وی بٹا، چل۔ پر سردار کہندا میں ڈکاں گا۔ سہیل احمد مغل کبڈی کلب دے وڈیاں ٹیماں آ جاؤ۔ اودھرلے پاسے double touch, point S M a reader the, point S M اے فیاض چیمے دے حصے۔ ایدھروں آ گیا فیر حمزہ والا کہ چڑھدی برسے اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لویں ہوئیاں نیں ہڈیاں، رج اسیں کھادا نالے سانبھیاں نیں جاناں، تاہیوں میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ لؤ ایس ایم اے کہندے تاڑی مارو یار کبڈر واسطے۔ آئی حمزہ والا، عین منڈا لالا ماردا ہویا۔ لؤ پہلوان دی ریڈ۔ کون آ گیا؟ کون آ گیا؟ او پھس گیا ٹریکٹر کھوبے چ۔ اٹھو پہلوانا، اٹھو، اٹھو۔ سرا، سرا، سرا۔ پر سردار کہندا نہیں، بیتدا ہویا سماں۔ او پھس گیا ٹریکٹر کھوبے چ اور روسی ٹریکٹر نوں ٹھل پائی آ۔ پوائنٹ ایس ایم اے جافی دا ہویا۔ لؤ پہلوان نوں جپھا لگ چکا اے۔ پوائنٹ ایس ایم اے جافی دا۔ جافی ایدھر آ، ایدھر آ سردارا، تیرے واسطے انعام آیا اے۔ راج چوہدری ابرار فاروق چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری محمد احمد چیمہ صاحب، جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، اوہناں ولوں نوٹاں دی بارش، مایا دے گپھے۔ ایدھرلے پاسے فیر اور راجپوت پوائنٹ دا وادھا کردا ہویا۔ استاد بگا جی، پوائنٹ the دس دیو کی اے۔ محمد علی چیمے تے جناب چوہدری احمد چیمہ صاحب کویت، بہت شکریہ۔ ایدھرلے پاسے آ گیا بٹ، چل وی آ گیا رمضان بٹ کھیڈ میدان دے وچ۔ چل وی بٹا پا دے کبڈی، بٹ the چڑھائی جھلی جاندی نہیں اے جگ توں۔ دس بھلا شیر کدے گھابرے وگ توں۔ ایہہ بٹ نال پنگے تیری مت گئی اے ماری، تینوں دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ کبڈی والے دی مرے غفار کھڑا، مرے ایس ایم اے کہندے ہرونا کھڑا، ایس ایم اے جافی چار، محمد علی نے کنی ملی ہوئی آ۔ دیکھدے آں کیہڑے جافی نال ہوئے گی ٹکر، ٹکر۔ اٹھو جوانا، ایس ایم اے کہندے ہرونا، ٹرائیاں، ٹرائیاں۔ آئی والا، آئی والا، آئی حمزہ والا، انگلی کھڑی پئی دسدی اے۔ ایدھرلے پاسے آ گیا افضال چیمہ، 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 افضال چیمہ تے کاکا گجر اکھڑدے ہوئے پیر۔ تاڑی مارو یار چیمے واسطے۔ آیا چیمے ایدھر آ، چیمے ایدھر آ۔ چوہدری محمد احمد چیمہ صاحب، فرحان فاروق چیمہ صاحب، چیمہ بردر ولوں انعام جائے گا۔ بہت شکریہ ابرار فاروق چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دے والد محترم، سٹیج دی بنے ہوئے زینت۔ شکریہ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، لیندے ہوئے سواد اپنی شرکت نوں بنایا یقینی، ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ ایدھروں کبڈی، ایدھروں کبڈی فیر، چل وی آ گیا بٹاں دا پت رمضان بٹ۔ آہ میچ اڑ پھس، اڑ پھس، اڑ پھس چلدی ہوئی۔ جیو گجرا، آج سردار کردا ہویا ٹرائیاں، پوائنٹ رمضان بٹ the ہویا۔ لؤ محمد علی اگر والے نوں جپھا لائے، روپیہ 500 جائے گا جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب اوہناں ولوں۔ اک واری تاڑی مارو یار، تاڑی۔ جے محمد علی چیمہ جپھا لاوے والے نوں تے روپیہ 500 جائے گا۔ وڈی ٹیم بھائی، گٹا کرو، وڈی ٹیم 75 کلو والی۔ پر آئی والا، پوائنٹ والے دا ہویا۔ آ جیو والیا، ایدھر آ، ایدھر آ والیا۔ چوہدری محمد احمد چیمہ صاحب اور جناب چوہدری فرحان چیمہ صاحب انعام دیندے پئے آ۔ پر ٹکر کہندے سردار دے نال افضال چیمہ تے سردار اویس۔ پوائنٹ افضال چیمے دا، پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ کبڈی، کبڈی لاپدا ہویا منڈا رانیاں دا رانا خرم۔ چل وی راجپوتا پا دے کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ تے سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ تے لوکاں نے تاں گل ای کیتی، توں تاں کھول خلاصے دتے۔ رانا تے دوئے پاسے سمان کردا ہویا ٹرائیاں۔ آئی رانا۔ یار جیہنوں جیہنوں میچ دا سواد آ رہیا، تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ آئی چوہدری نعمان شفقت چیمے دا میلہ، یعنی عین کہندے دھن دھن کروا دتی آ۔ جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب کبڈی پاؤندا آیا فیر رمضان بٹ۔ پھٹ۔ چل وی بٹا، چل وی بٹا، ٹکر، ٹکر، ٹکر کاکے دے نال۔ آئے رمضان بٹ، آہ تھاپیاں ماردا ہویا، پوائنٹ رمضان بٹ the ہویا۔ ایدھرلے پاسے آ گیا فیر حمزہ والا، حافظ کبڈی کلب دا چوٹی دا مل اے۔ 278 بھلوور دی دھرتی، حافظ کبڈی کلب نال منڈے دا واسطہ۔ والے دی ریڈ، جاپھی 4۔ ایس سمیں کہندے دیکھنا پینا وی جے چیمہ جپھا لاوے محمد علی تے روپیہ 500 انعام جانا۔ لو غفار دی ٹرائی، پوائنٹ والے دا۔ آئی والا، تاڑی مارو یار، جیہنوں جیہنوں کبڈی ودھیا لگی آ والے دی۔ او والا تھاپیاں ماردا ہویا، والا دنیا نچاؤندا ہویا۔ ایدھر افضال چیمہ، افضال چیمہ، آئی چیمہ 303 والا۔ تاڑی مارو یار چیمے دی تاڑی۔ آیا چیمے آیا۔ افضال چیمہ ایس سمیں انگلی کھڑی کردا ہویا نوجوان اے، ایسے پنڈ دا جمپل گبھرو ایس سمیں بلے بلے کرواؤندا ہویا۔ علی شیر چٹھہ جتھے وی سٹیج the back side تے کمیٹی ٹیم نال رابطہ کرو، اکبر خان پٹھان اور علی شیر چٹھہ۔ ایدھر دیکھ جیہڑا پوائنٹ، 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 پوائنٹ۔ ہائے او ہرونیا، ایہہ راجپوت آ، پوائنٹ جاپھی دے حصے جڑدا ہویا۔ اوہ باجے والے دی سن لو پہلوں۔ ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ فیصلہ ٹل ہووے گا، اشارہ جیہدے ول پوائنٹ اوہدے ول ہووے گا۔ لو کبڈی دے فارم تے حمزہ والا، چل وی جاپھیاں دی گھمدی ہوئی چین دا، پر پوائنٹ والے دا ہویا۔ آئی حمزہ والا کہ پٹے وی نہیں جی لگنا تے گھوڑا گھوڑیاں چ ویکھیں بھجا کے، گھرے پتا کی لگنا۔ پر دوئے پاسے فیر لپیٹا، فیر لپیٹا، لپیٹا۔ او افضال چیمے دی ریڈ، سردار اویس گجر۔ او جیو گجرا، جیو گجرا، منڈا گجراں دا۔ سردار ایس سمیں دھن دھن کرواؤندا ہویا، سردار ایس سمیں بلے بلے کرا گیا۔ ایدھروں فیر آ گیا شاذل جٹ۔ چل وی جٹا، چل وی جٹا، چل وی جٹا، شاذل جٹ۔ تے دوئے پاسے منڈا، پوائنٹ شاذل جٹ دا، پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایس سمیں بلے بلے ہوندی ہوئی مہا کھیڈ کبڈی دی، ودھیا نظارہ چلدا ہویا۔ ایس سمیں کہندے 303 کٹھور بمقابلہ حافظ کبڈی کلب 278 بھلور۔ کبڈی پا گیا رمضان بٹ۔ چل وی بٹا، رمضان بٹ فیر آ گیا پولے پولے پگ دھردا ہویا تے پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ بٹ the kabaddi لوکاں دے دل نوں ہے جچدی۔ ادھر دیکھ کاکے نال ٹکر ہوئی آ۔ علی شیر چٹھہ سٹیج the back side تے رابطہ کرو جی کمیٹی ٹیم نال، مہربانی۔ علی شیر چٹھہ، علی شیر چٹھہ سٹیج the back side تے رابطہ کرے، مہربانی۔ چیمیا، 500 دا سوال آ۔ لو والے دی ریڈ آ، پر منڈے دا وکھرا جیہا سٹائل آ۔ حمزہ والا، کل اپنے پنڈ دے منڈا بیسٹ ہویا۔ آہ منڈا ایس سمیں کہندے حمزہ والا۔ تاڑی مارو یار والے دی تاڑی۔ حمزہ والا تھاپیاں ماردا ہویا، پوائنٹ حمزے والے دا ہویا۔ افضال چیمہ، او کنی والا منڈا حامد، ہائے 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 ہائے، او چیمے دی ریڈ، اکھڑدے پیر۔ پوائنٹ افضال چیمے دا، پوائنٹ ہے ریڈر دا۔ ادھر، ادھر آ چیمہ سٹیج تے، جناب چوہدری احمد چیمہ صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ ادھروں فیر کبڈی، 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 کبڈی۔ اور سلمان گجر تے پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ لو غفار نال ٹکر ہوئی آ، پوائنٹ کبڈر دا ہویا۔ شکریہ چوہدری فرحان چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب لیندے ہوئے سواد، ہوندی ہوئی بلے بلے وچ میدانے۔ ادھرلے پاسے فیر پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ لو پوائنٹ کبڈر دا، پوائنٹ شاہ افضل جٹ دا۔ بہت شکریہ جناب چوہدری سجاد چیمہ صاحب، سٹیج دی بنیا رونق۔ اوہناں ولوں وی نوٹاں دی بارش، مایا دے گتھے۔ جناب چوہدری سجاد احمد چیمہ جی۔ ایدھر دیکھنا بٹ the raid, سردار نال ٹکر ہوئی آ، سردار تے بٹ، پوائنٹ بٹ the. آؤ جی وڈیاں ٹیماں، آؤ ٹیم آ گئی آ رانا سجاد کبڈی کلب، 359 جیوندے ننگل۔ ایس سمیں وچ میدانِ گبھرو آ گیا شیرے ببر عبدالمان گجر، آ گیا سونا مہر، آ گیا لالا مان، آ گیا کاکا جٹ۔ ایس سمیں کہندے علی گل۔ اور زندہ باد ذیشان جٹ۔ تاڑی مارو یار، جیہنوں جیہنوں سیٹ ودھیا لگیا، تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ پر ایدھر محمد علی چیمہ فیر جپھا لے گیا۔ آ گیا رانا توصیف وچ میدانے اور کاکے جٹ ورگے، ذیشان جٹ ورگے کبڈی کھلاڑی۔ لو ایدھرلے پاسے فیر کبڈر اور رانا سجاد کبڈی کلب، ایہہ جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب اوہناں دی پروموٹ کیتی ہوئی ٹیم، ایہہ پروموٹر رانا سجاد کبڈی کلب دے چوہدری نعمان احمد چیمہ صاحب۔ پر ایدھر دیکھنا پینا، منڈا کہندا آ، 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 ٹکر دا کوئی مل نہیں۔ بلے سماں دیدا ہویا سراؤ کاکا گجر۔ ریڈ تے ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ویاہ نالوں ودھ چاء ہوندا 303 آ کٹھور والے کبڈی کپ دا۔ آہ پوائنٹ کہندے ہرونے دا، پوائنٹ کہندے ہرونے دے حصے جڑدا ہویا۔ ریفریاں دے فیصلے منے جان گے۔ پوائنٹ جاپھی دا۔ آ جی ہرونیا، ہرونے ایدھر آ۔ چوہدری محمد احمد چیمہ صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ ایدھر آ ہرونا ببر شیر۔ آ تکڑا جپھا لایا کبڈی دے وارے تے۔ فیر رمضان بٹ، چل وی آیا وارے تے رمضان بٹ۔ ایس سمیں کہندے موہرے چار جاپھی حافظ کبڈی کلب دے۔ سردار نال ٹکر ہو گئی۔ سردار اویس گجر، سردار اویس گجر حافظ کبڈی کلب دا، ایہہ چوٹی دا جاپھی آ۔ میاں راشد صاحب، میاں تیمور صاحب نال ٹیم دا منڈا ایس سمیں کردا ہویا ٹرائیاں۔ والا فیر آ گیا، ہلے تک جپھا نہیں لگیا۔ والے دی ریڈ، روپیہ 500 دتا جانا اگر محمد علی چیمہ جپھا لاوے۔ چوہدری شفقت نواز چیمہ صاحب اوہناں ولوں انعام لگے ہوئے آ۔ پر، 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 آئی والا! تاڑی مارو یار والے دی تاڑی۔ والا، والا، والا۔ او والا دنیا نچا گیا، والا بلے بلے کرا گیا۔ استاد کاشف رولا پاؤن ڈیا، کہندا اوہدا بھار زیادہ، اوہنوں کیوں کھلایا تسیں؟ اوہ کہندے تسیں پہلاں دس دے۔ پوائنٹ دسو جی، پوائنٹ۔ 24-28۔ استاد کاشی کوئی کھولو گا کٹا ہن دیکھ۔ ہاں جی۔ لو ایس سمیں کہندے 24-28 دی ٹکر۔ ایس میچ توں ونر حافظ کبڈی کلب۔ تاڑی مارو یار، تاڑی، تاڑی، تاڑی۔ حافظ کبڈی کلب 278 روپے پلیر۔ اور مبارکباد ہے جناب میاں راشد صاحب اور جناب میاں تیمور صاحب، حافظ کبڈی کلب دے پروموٹر۔ عین کہندے منڈیاں نے بلے بلے کروا دتی آ۔ اور پہلا میچ جیہڑا 65 کلو بھار دا ہویا، اوتھے نورپور ون ہوئی آ۔ فائنل میچ ایہناں ٹیماں دا کھیڈیا جائے گا۔ کمیٹی دی ٹیم گراؤنڈے آؤ جی، 75 کلو بھار والی وڈی ٹیم آؤ، وڈی ٹیم آؤ کھیڈ میدان دے وچ، مہربانی۔ ایدھرلے پاسے کہندے میں ویہندا پیا چھوٹا جابر آ، وزن دی کبڈی دا سپر سٹار ریڈر۔ 45 اڈے دی دھرتی، چھوٹے جابر ورگے کبڈی کھلاڑی اپڑے ہوئے آ۔ گلاں لالے مان دیاں ہون گیاں۔ ایس سمیں کہندے عثمان جٹ، کاکا جٹ، ذیشان جٹ ورگے کبڈی کھلاڑی اپڑے ہوئے آ۔ ایس سمیں شیرے ببر علی گل کرواؤگا بلے بلے۔ استاد سہیل احمد مغل کبڈی کلب، بہت شکریہ۔ چوہدری سجاد احمد چیمہ صاحب، اسٹیج دی بنے رونق، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ شکریہ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ نام اپڑیا، اپنیاں پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب زندہ باد۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، 303 کٹھور دی دھرتی۔ وادھو بندہ بائی گراؤنڈے کوئی نہ آوے، میچ باہلا تگڑا کھڈیا جانا۔ کمیٹی دی ٹیم ہن گراؤنڈے آ جاؤ، کمیٹی ٹیم گراؤنڈے آؤ، مہربانی۔ 359 ننگل رانا سجاد کبڈی کلب اور 303 کٹھور دے وچکار سپر سیمی فائنل کہ فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ سیمی فائنل میچ آ مترو، پٹاکے پین گے۔ مار دینا ڈنگ کدے گڈوئیا مڑپ وئی، نکلن گے 303 وچوں اج کھڑپے سپ وئی۔ آہ کھڑپے سپاں دے وچکار ٹکر اے۔ 303 دی دھرتی اور ٹیم آ جاؤ 303 کٹھور۔ درشک ویراں دا وڈا اکٹھ، وڈی گنتی۔ مہربانی ٹیم آؤ بائی، ٹائم باہلا ہو گیا، ٹیم گراؤنڈے آ جاؤ۔ تے مل پیندا وے کبڈی دا، اج ہر کوئی زور ازماندا اے۔ کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی زور پٹاں دا لاندا اے، کوئی بھج پوڑیاں چڑھدا اے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی رسا پا کے ٹاہلی۔ جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب، استاد سہیل احمد مغل کبڈی کلب دے سرپرست اعلیٰ استاد کاشف وڑائچ اور جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب۔ تاڑی مارو یار، تاڑی، تاڑی۔ سب توں اگے آ گیا مانو چیمہ اور چھوٹا مٹھو، نال آ گیا شیر ببر، ایس ایم دلہ آ گیا، چٹو بٹ نورپوریا آ گیا، علی بنڈ آ گیا، مان گجر آ گیا، شمریز رندھاوا آ گیا، علی شیر چٹھا آ گیا، سالے چیمے اور سب توں پچھے جسمانی چمبک اور رانا فہد، علی رندھاوے دا شاگرد۔ اوس توں پچھے آ گیا ایس ایم شیر ببر اکبر خان پٹھان، ایس ایم شیر ببر اکبر خان پٹھان۔ یار جیہنوں جیہنوں ٹیم ودھیا لگی آ، تاڑی مارو تاڑی۔ تے تاڑیاں وجیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ اوہ دنیا پجے یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ ایس سمیں ٹیم وچ میدان استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ وادھو بندے بائی جی باہر آ جاؤ، وادھو بندے باہر آ جاؤ، مہربانی۔ وادھو سارے بندے باہر آ جاؤ، میچ بہت تگڑا کھیڈیا جانا۔ سائی۔ چار کلب ہون گے 65 کلو بھار دے۔ کل رات انشاءاللہ فلڈ لائٹ کبڈی میلہ 530 گز تے نارووال دی دھرتی تے بلے بلے ہوئے گی، تحصیل سمندری۔ شروع کراؤ جی، ریفری صاحب سیٹی مارو، مہربانی۔ ایس سمیں گبھرو وارم اپ ہوندے ہوئے آ شیر ببر اکبر خان پٹھان، سپر سٹار کبڈی کھلاڑی، نال ایس سمیں چٹو بٹ، پنڈ 302 نورپور جٹاں، استاد احسان اللہ مہر دا منڈا شاگرد آ، اور بلے بلے کروائے گا علی شیر چٹھہ، پنڈ 347 چٹھے۔ میچ شروع کراؤ، مہربانی، وادھو بندے باہر آ جاؤ۔ ایس سمیں شیر ببر رانا فہد، جسمانی چمبک، 99 جھینگے دی دھرتی آ۔ پچھلے دنیں حسن گولڈی وی ایہدیاں تصویراں کھچ کے لے کے گیا، گانے دے وچ ایہدیاں تصویراں آنیاں۔ شوٹنگ ہوئی آ گانے دی استاد علی رندھاوے دے کلب دے وچ، جتھے رانے فہد تے حسن گولڈی دی کہندے گوڑھی یاری وی آ۔ حسن گولڈی سپیشل آیا، گانے دی شوٹنگ کر کے گیا ایہناں دے کلب دے وچ۔ پورا کلب آ جیہڑا ایہہ کھیڈ کبڈی تے نیں۔ گانا بنایا، اوہ بلے بلے ہو گئی۔ میچ والا تکڑا ہون جا رہیا شروع۔ لو صالح ببر شیر، ایس سمیں مانو چیمہ اور چٹو بٹ، ایہہ چار ٹاپ دے کہندے جاپھی تیار آ۔ اور ایدھرلے پاسے ایس سمیں شیر ببر ذیشان جٹ، ایس سمیں کاکا جٹ، عثمان نونو جٹ اور ایس سمیں عبدالرحمان گجر، ایہہ چار چوٹی دے مل تیار اے۔ اور پہلی کبڈی پاؤن واسطے کیہڑا گبھرو ودھے گا وچ میدانے؟ کراؤ جی، کراؤ۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ اور زندہ باد کنگ آف گوجرہ نبی احمد چیمہ۔ گراؤنڈ آون تے خوش آمدید۔ توکل آئرن سٹور اینڈ ماربل والے متراں دا وی دھن واد، شکریہ۔ مینوں لگدا۔ لو پہلی کبڈی، پہلا وارا کبڈی پائے گا۔ تاڑی مارو، پہلی کبڈی اکبر خان پٹھان۔ اور لگا ای مان گجر۔ آئے ہائے، مان گجر تے اکبر خان پٹھان دے وچکار ٹکر۔ پوائنٹ ایس سمیں پٹھان دا، پوائنٹ ہویا کبڈر دا۔ اور زندہ باد استاد علی رندھاوا صاحب، 366 گھڑیاں۔ رندھاوا کبڈی کلب دے کوچ استاد علی صاحب، ویل ڈن، زندہ باد۔ استاد پیرو گاڈر۔ لو ایس سمیں کہندے مانو چیمے دے ہر جپھے تے جی فرحان فاروق چیمہ صاحب، اوہناں ولوں انشاءاللہ انعام ہوئے گا۔ کبڈی پائے گا لالا مان۔ چل وی لالا، پا دے کبڈی۔ مارے رانا کنی تے۔ آہ دیکھ ایس سمیں کردا آیا منڈا ٹرائیاں۔ اوہ لالے مان دی ریڈ اور پوائنٹ ہویا کبڈر دا۔ اوہ چٹو بٹ نے ٹرائی کیتی آ اور پوائنٹ کبڈر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آ گیا علی شیر چٹھا۔ چل وی چٹھیا، پا دے کبڈی، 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 کبڈی۔ پر پٹھی، اج ذیشان جٹ دی پٹھی مشہور اے۔ اور ایس سمیں جاپھی ٹرائیاں، علی شیر چٹھا تے جٹ۔ پوائنٹ چٹھے دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ علی شیر چٹھا انک دا وادھا کردا ہویا۔ آ گیا چھوٹا جابر۔ آہ میچ وی پٹاکیاں والا ہونا۔ اوہ چھوٹے جابر دی ریڈ۔ جاپھی چار۔ آہ ایس سمیں گل ٹکانے لگدی ہوئی۔ اودھر استاد گامی دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں چٹو بٹ نے جوڑیا۔ چٹو بٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ بہت شکریہ جناب توکلیہ ورکس کمپنی، جناب حاجی مشتاق احمد گجر صاحب، چوہدری غلام فرید گجر صاحب، چوہدری علی حسن چیمہ صاحب، بہت شکریہ۔ زندہ باد جناب توکلیہ آئرن سٹور اینڈ توکلیہ ورکس کمپنی۔ لو دلے دی ریڈ، تہاڈے اپنے پنڈ والا، 303 کٹھور والا دلہ، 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 دلہ۔ دیکھدے آں وی جاپھی ہن کمال کیہڑا کرے گا۔ آہ دیکھ منڈا دلہ تے ذیشان جٹ۔ ڈھول والیا سنیں۔ لو پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ کبڈی پائے گا علی گل۔ لو ایدھرلے پاسے علی گل دی ریڈ۔ چل وی گلا۔ آہ ایس سمیں رانے نال ہوئی آ ٹکر، رانے دے دھکے۔ رانا فہد جسمانی چمبک پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ رانا فہد تکڑا جپھا لا گیا۔ کبڈی پائے گا شمریز رندھاوا۔ استاد سلیم جٹ دا منڈا شاگرد آ۔ چل وی رندھاویا، پا دے کبڈی۔ اوہ کاکے جٹ نال ہوئی آ ٹکر۔ شمریز رندھاوا تے کاکا جٹ۔ پوائنٹ شمریز رندھاوے دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آ جاؤ بھائی، اگلیاں ٹیماں گراؤنڈے پہنچو۔ 363 باہمنی والا اور 357 کالو دی۔ کالو دی ٹیم کٹاں کر کے گراؤنڈے آئے، مہربانی۔ کبڈی دے وارے تے ایس سمیں لالا مان، لالا مان، لالا مان۔ لو رانا موہرے ہویا، رانا فہد جسمانی چمبک اے۔ ایہہ جد موہرے ہوندا فیر گل ٹکانے لاؤندا۔ رانا، رانا، 85 والے کبڈی کپ تے وی منڈے نے۔ بہہ جا، بہہ جا کر بھائی، تاڑی مارو رانے واسطے۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ لو ایدھرلے پاسے آ گیا فیر آہ منڈا کہندے اکبر خان پٹھان۔ اوہ ملک کبڈی کلب ولوں وی منڈا پکا کھیڈدا۔ اور ایس ویلے 242 والا اوہ پٹھان تے دوجے پاسے عثمان نونی جٹ کردا ہویا ٹرائیاں۔ پوائنٹ ایس ویلے کدھر دا؟ پوائنٹ چیمہ کبڈی کلب دا۔ ایدھر آ پٹھانا، جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ اکبر خان پٹھان پوائنٹ the وادھا کر گیا۔ چھوٹے جاور دی ریڈ، مانو چیمے دے جپھیاں دے انعام ورنے آ چیمہ بردر ولوں۔ آہ پوائنٹ کبڈر دا۔ چھوٹا چھابر، اوہ پنڈ 45 والا منڈا بلے بلے کراؤندا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈر ایس ویلے دلہ، دلہ، دلہ۔ چوہدری فرحان چیمہ صاحب اوہناں ولوں انعام جانے آ دلے دیاں کبڈیاں تے۔ لو دلے دی ریڈ۔ اوہناں ولوں وڈے نوٹ دتے جا رہے آ۔ بہت شکریہ چوہدری سجاد احمد چیمہ صاحب، لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے فیر کبڈر ایس ویلے اکبر خان۔ گھوڑی دا یار، ایس ویلے کہندے شیرے ببر اکبر خان۔ آہ پوائنٹ ہویا اکبر خان پٹھان دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا ہویا۔ شکریہ ظفر خان پٹھان صاحب، 352 سراں والے لائیو جڑے ہوئے آ۔ ایس ویلے دے حصے جا جیہڑا پوائنٹ ہے کمنڈر دا۔ کبڈی دے والے تے افضال چیمہ، افضال چیمہ، چل وی چیمیا تینوں رب دیاں رکھاں۔ آہ دیکھ لگا ای رانا توصیف، پوائنٹ افضال چیمے دا ہویا۔ چیمیا ایدھر آ۔ چوہدری احمد چیمہ صاحب، چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، بہت شکریہ۔ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب اور جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب لیندے ہوئے سواد۔ جناب چوہدری سجاد چیمہ جٹ سی۔ ایدھر دیکھنا منڈا فیر ایس سمیں موہرے ہویا، آ ٹکر۔ لو مان نے ٹرائی کیتی آ، مان وچ ٹرائیاں کردا ہویا، پوائنٹ علی گل دا ہویا، پوائنٹ ایس سمیں کمنڈر دا ہویا۔ آ گیا فیر شمریز رندھاوا، استاد سلیم جٹ 207 والے دا شاگرد آ منڈا ایس سمیں شیر ببر۔ چل وی آ گیا شمریز رندھاوا جٹ، رندھاوا جٹ، پر جٹ نوں جٹ لڑے تے وس کیہنوں چڑھے۔ کاکا جٹ تے شمریز رندھاوا، کہ کنڈیاں دے سنگ پھس گئے، کہ نترو بڑیویں کھانے۔ آ لگدے ہوئے زور، زور، زور۔ تاڑی مارو یار جٹ واسطے، تاڑی۔ جٹا ایدھر راستے تے آ وی منڈا جٹاں دا، شمریز رندھاوے نوں جپھا لے گیا۔ بہت شکریہ چوہدری سجاد احمد چیمہ صاحب، اوہناں ولوں نوٹاں دی بارش ہوندی ہوئی۔ جناب چوہدری فرحان فاروق چیمہ صاحب، بہت شکریہ۔ ایس سمیں نوٹاں دی بارش، مایا دے گپھے۔ ایدھرلے پاسے فیر 1000 دتا جا رہیا، بہت شکریہ چوہدری سجاد چیمہ صاحب۔ ایدھر دیکھنا، پوائنٹ ایس سمیں کہندے چھوٹے جابر دا۔ علی رندھاوا تے عمر بھٹی بائی سٹیج دی بیک سائیڈ تے رابطہ کرے استاد رانے کامران ظفر دے نال۔ مصطفیٰ جتھے وی آ سٹیج دی بیک سائیڈ تے آئے، اسامہ سیال سد رہیا، مہربانی۔ مصطفیٰ جتھے وی آ سٹیج دی بیک سائیڈ تے پہنچے، اسامہ سیال سد رہیا۔ کبڈی پائے گا دلہ، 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 دلے دی ریڈ۔ آ لگا ایس سمیں مان گجر، مان گجر تے دلہ۔ پوائنٹ ایس سمیں دلے۔ دلیا آ جا، آ دلیا تیرا پنڈ، ایدھر آ سٹیج تے۔ دلہ ایس سمیں دنیا نچاؤندا ہویا، دلہ بلے بلے کرواندا ہویا۔ ایدھر آ سٹیج تے۔ جناب توکلیہ آئرن سٹور اینڈ توکلیہ ورکس کمپنی، اوہناں ولوں وی۔ مان بلے بلے کروا گیا، اپنے کلب رانا سجاد کبڈی کلب واسطے پوائنٹ دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فیر آ گیا اکبر خان پٹھان۔ چل وی پٹھانا، ہلے تک جپھا نہیں لگیا۔ پٹھان نوں ڈکنا اینا ہی اوکھا اور جنی توبہ توبہ کرنی۔ پوائنٹ پٹھان دا، اکبر خان پٹھان۔ پٹھانا ایدھر آ۔ چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری احمد چیمہ صاحب، اوہناں ولوں انعام جاندے پئے آ پٹھان دی ہر کبڈی تے۔ بہت شکریہ چوہدری سجاد احمد چیمہ صاحب، اج ساڈے سٹیج دی زینت بنے آ۔ پر ایدھر کبڈی، ایدھر کبڈی، محمد علی چیمہ اور تھم جاپھی 303 والا محمد علی چیمہ تے علی گل۔ پوائنٹ علی گل دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ آہ منڈا گلاں دا پوائنٹ دا وادھا کر رہیا۔ پوائنٹ ایس سمیں کمنڈر دا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا شمریز رندھاوا۔ چل وی جٹا، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ لو رندھاوے دی ریڈ، پٹھی، پٹھی، ذیشان جٹ، ذیشان جٹ، جٹ تے شمریز رندھاوا۔ پوائنٹ شمریز رندھاوے دا۔ لو پوائنٹ کمنڈر دا ہویا۔ جیہڑا جاپھی اکبر خان پٹھان نوں جپھا لائے گا، 1000 روپیہ دتا جائے گا۔ رانا سجاد کبڈی کلب دے پروموٹر جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب اوہناں ولوں روپیہ جائے گا 1000، جیہڑا پٹھان نوں جپھا لائے گا۔ ایدھر چھوٹا جابر پوائنٹ دا وادھا کردا ہویا۔ افضال چیمہ فیر آ گیا، افضال چیمہ فیر آ گیا۔ لو چیمے دی ریڈ، افضال چیمہ پہلے میچ وی منڈا تگڑا کھیڈیا، پر ڈبل ٹچ۔ استاد سمیع اللہ بگا صاحب، اوہناں دا اشارہ۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا، پوائنٹ ہویا اک ریڈر دا۔ بہت شکریہ چودھری سجاد چیمہ صاحب۔ ایدھروں دیکھنا پینا جناب، ایس ویلے فیر وادھا ہویا۔ آہ منڈا کہندے لالا مان، توکلیہ ورکس کمپنی، توکلیہ آئرن سٹور اینڈ ماربل والے متر وی پجے ہوئے آ، پر کہندے مان نوں ٹچ ماریا۔ پوائنٹ ایس ویلے لالے مان دا، مان گجر دی ہک دے وچ ٹچ ماریا۔ پوائنٹ لالے مان دے سجن دا ہویا۔ کنگ آف گوجرا نبی احمد چیمہ تکنیکاں دسدا ہویا ایہناں ببر شیراں نوں۔ ایدھرلے پاسے فیر دلے دی ریڈ، باز وانگوں کھلاریاں ہوئیاں باہاں۔ دلہ، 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 دلے دی ریڈ پیندی ہوئی۔ جاپھی چار، کاکا جٹ، ذیشان جٹ اور لگے عثمان جٹ۔ پر پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑیا۔ آہ منڈا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ لے دوئے پاسے فیر کبڈی۔ آہ لگا علی بند، علی بند تے علی گل، علی بند، علی گل، علی بند رستے بند کری تے نہیں، دھکے وجدے ہوئے۔ پوائنٹ علی گل دا۔ آہ وی منڈا گلاں دا پوائنٹ the وادھا کردا ہے۔ بہت شکریہ چودھری محمد عامر چیمہ صاحب، چودھری علی شیر چیمہ صاحب، چودھری فہد چیمہ صاحب، چیمہ ریئل اسٹیٹ، فیصل آباد۔ ٹیماں لائن اپ ہو جی، ٹیماں لائن اپ۔ لائیو جڑے ہوئے آ جناب چودھری عامر چیمہ صاحب، علی شیر چیمہ صاحب، فہد چیمہ صاحب، چیمہ ریئل اسٹیٹ فیصل آباد۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، اوہناں ولوں وڈے تعاون سانجھے ہوئے آ اس کھیڈ میلے دے نال۔ ایس سمیں یادگاری ہینڈ شیک، یادگاری ملاقات کرن گے جناب چودھری شفقت نواز چیمہ صاحب، چودھری شفقت احمد چیمہ صاحب، جناب چودھری سجاد چیمہ صاحب۔ آہا، چودھری سجاد احمد چیمہ صاحب اور جناب چودھری فرحان فاروق چیمہ صاحب، چودھری احمد چیمہ صاحب، دوناں ٹیماں نوں بینتی آ بئی لائن اپ ہو جاؤ۔ ٹیماں ہو جاؤ لائن اپ، ٹیماں لائن اپ جی، لائن اپ، لائن اپ۔ اور شکریہ جناب توکلیہ ورکس کمپنی والے متراں دا دھنواد ہے۔ توکلیہ works and iron store and marble factory, توکلیہ works company والے متر وی پجے آ۔ سارا سٹیج۔ جناب چودھری شفقت احمد چیمہ صاحب نال بہت شکریہ۔ جناب چودھری سجاد احمد چیمہ صاحب۔ کیمرہ ادھر۔ کیمرہ مین گراؤنڈ چ جاوے جی، مہربانی۔ کیمرہ ادھر۔ کیمرہ مین گراؤنڈ چ جاوے جی، مہربانی۔ چیف گیسٹاں دے، ایس سمیں چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال یادگاری ہینڈ شیک کیتی ہے، بہت شکریہ۔ کیمرہ مین جاؤ جی گراؤنڈ۔ ڈھول والے پرے ہو گیا جی، آہ ڈھول والے پچھے ہو جاؤ، ایتھے تصویر آ جائے گی انشاءاللہ۔ ساجد فاروق چیمہ۔ چلو جی۔ چلو جی، چلو جی۔ جناب چودھری ساجد فاروق چیمہ صاحب، بہت شکریہ، آف سعودی عربیہ، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ نام اپڑیا۔ جناب چودھری ساجد فاروق چیمہ صاحب، سعودی عربیہ۔ بہت شکریہ جناب، اج دے چیف گیسٹ، ایہناں ببر شیراں دے نال یادگاری ہینڈ شیک اور یادگاری کردے ہوئے ملاقات، اپنیاں نشستاں تے واپس ہوندے ہوئے۔ بہت شکریہ چودھری شفقت نواز چیمہ صاحب، جناب چودھری نعمان شفقت چیمہ صاحب، اوہناں دے والد محترم۔ بہت شکریہ چودھری شفقت احمد چیمہ صاحب، چودھری ارشد محمود چیمہ صاحب، چودھری سجاد احمد چیمہ صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ جناب چودھری سجاد احمد چیمہ صاحب زندہ باد۔ زندہ باد جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری سجاد احمد چیمہ صاحب، چیمہ بردر۔ اوتھے کی آ یار؟ اور شکریہ ادا کردے آں جناب چوہدری اسد گجر صاحب، جناب توکلیہ آئرن اینڈ ماربل سٹور، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ جناب چوہدری اسد گجر صاحب، کمنٹری باکس دے وچ نام اپڑیا، ویل ڈن، زندہ باد جناب چوہدری اسد گجر۔ اور شکریہ جناب توکلیہ برکس کمپنی، جناب چوہدری علی حسن چیمہ صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈی کھیڈ میدان نوں لائے چار چند۔ آ جاؤ، آ جاؤ بھائی، وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ اک ہاف سماپت ہویا، وادھو بندے باہر آ جاؤ، مہربانی، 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 وادھو بندے باہر آ جاؤ۔ بہت شکریہ چوہدری سجاد احمد چیمہ صاحب، اسٹیج دی بنے رونق، اپنی شرکت نوں یقینی بنایا۔ بہت شکریہ چوہدری شفقت احمد چیمہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ نام اپڑیا۔ چوہدری شفقت احمد چیمہ صاحب اور جناب چوہدری سجاد چیمہ صاحب، محبتاں پریتاں، شکریہ۔ استاد لیاقت کتھے آ؟ اسٹیج the back side تے رابطہ کرے۔ شانی، توں بھکانے پھوڑی جانا، میں کہیا پتہ نہیں کی کھڑکدا۔ ہے کی آ اوتھے؟ اچھا، ویسے اپنے پنجابیاں نوں عادت آ ایداں میلے منڈی چ بہت لڑدے آ یار۔ کل نوں گراؤنڈ ویہلا ہی ہونا، جداں مرضی لڑی آیو۔ اگے وی سارا سال تقریباً ویہلا ہی رہندا۔ کیوں جی؟ اک نام کریو، مدثر موزی سٹیج۔ مدثر موزی۔ مدثر موزی صاحب جتھے وی آ، سٹیج تے رابطہ کرن جناب چوہدری اسد گجر صاحب، اوہناں دے نال، مہربانی۔ توکلیہ آئرن سٹور اینڈ ماربل فیکٹری، جناب چوہدری اسد گجر صاحب، اوہناں نال رابطہ کرو۔ بھائی مدثر موزی جتھے وی آ، سٹیج تے رابطہ کریو جی، مہربانی۔ میچ باہلا تکڑا کھیڈیا جا رہیا، فائنل میچ 278 بھلیر اور انشاءاللہ 302 نورپور، ایہناں کلباں دے وچکار کھیڈیا جائے گا۔ چل وی لالا، پا دے کبڈی، مرے علی بند نال صالے مانو چیمہ۔ آ دیکھدے آں ٹکر کیہدے نال ہوندی آ۔ محمد علی چیمہ وی تیار آ۔ اوہ سارا پنڈ ہی لگ گیا جے تہاڈے پنڈ آ گیا۔ آ لالا مان، پوائنٹ ہویا لالے مان دا، پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ ایس ویلے ایدھرلے پاسے فیر آ گیا شمریز رندھاوا، استاد محترم ماسٹر منشا صاحب، 306 بٹالے دی دھرتی ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ استاد محترم ماسٹر منشا علی صاحب، بہت شکریہ۔ ایدھر شمریز رندھاوا اور عثمان جٹ، پوائنٹ شمریز رندھاوے دا، پوائنٹ ہویا کبڈر دا۔ چوہدری شفقت احمد چیمہ صاحب لیندے ہوئے سواد، چوہدری سجاد چیمہ صاحب۔ کبڈی چھوٹے جاور دی، چیمہ بردر دا میلہ، 303 دی دھرتی۔ ایس سمیں کہندے چھوٹا جاور، چھوٹا جاور، پنڈ 45 اڈا، آ ہی جاور، آ ہی جاور۔ پوائنٹ چھوٹے جاور دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ اور جناب چوہدری ساجد فاروق چیمہ صاحب سعودی عربیہ، اوہناں ولوں بلے دیاں کبڈیاں تے انعام ہوئے گا۔ چوہدری ساجد فاروق چیمہ صاحب، حال مقیم سعودی عربیہ، اوہناں ولوں بلے دیاں کبڈیاں تے انعام ہونا۔ مدثر موزی جتھے وی آ بھائی، سٹیج تے رابطہ کرے مدثر موزی۔ ایدھر پوائنٹ ہویا بلے دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا، بلا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ بلے ایدھر آ، چوہدری ساجد فاروق چیمہ صاحب سعودی عربیہ، اوہناں ولوں جائے گا انعام۔ شکریہ جناب چوہدری فرحان فاروق چیمہ صاحب، ابرار فاروق چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری اسد گجر صاحب، توکلیہ آئرن اینڈ ماربل فیکٹری، بہت شکریہ چوہدری علی حسن چیمہ صاحب، جناب توکلیہ برکس کمپنی۔ ایدھر پوائنٹ علی گل دا۔ اگلیاں ٹیماں آؤ جی ٹیماں، 363 باہمنی والا اور 357 کالو دی، اور ٹیم آ گئی 363 باہمنی والا کبڈی کلب، استاد کامران ظفر۔ سب توں اگے آ گیا پاکستان آرمی علی رندھاوا جٹ، پنڈ 366 گھڑیاں۔ آ گیا نوبل، اوس توں پچھے حسن جٹ آ آ گیا جنید چٹھہ، آ گیا عمر بھٹی اور آ گیا ایس سمیں اکرام جٹ، لالا حارث کمبوہ، آ گیا شانی جٹ پنڈ 316 تلونڈی، آ گیا احمد 79 والا۔ اوس توں پچھے آ گیا ایس سمیں شیرے ببر ہارون جٹ، پنڈ 363 باہمنی والا۔ اوس توں پچھے آ گیا بھجن دی کبڈی دا سپر سٹار ریڈر ریحان جٹ، 363 پنڈ آ۔ ایدھرلے پاسے کہندے کہندے گل، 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 گل لالے مان دی رے۔ چھوٹا مچھو، مانو چیمہ، مانو چیمہ، مانو چیمہ پیندا سماں۔ تاڑی مارو یار چیمے واسطے۔ ایدھر آ مانو، آ لالے مان نوں منڈا جپھا لا گیا۔ آ سوار کھیڈ کبڈی دا۔ ایدھر آ چیمیا، ایدھر آ۔ نوٹاں دا مینہ پے گیا۔ ایدھر آ جاپھی۔ چوہدری ساجد فاروق چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا انعام۔ لے مانو نالوں ایہناں نوں زیادہ ہو گئے۔ نبی احمد چیمہ جی، ایدھر سٹیج تے رابطہ کریو۔ اور زندہ باد چوہدری سجاد چیمہ صاحب، اوہناں ولوں دتے جا رہے انعام، نوٹاں دی بارش، مائے دے جپھے چوہدری فرحان فاروق چیمہ صاحب۔ لو، او ڈھول والیا، ہیلو۔ آ دوجے پاسے فیر، آئے ہائے ہائے، آہ منڈا کہندے چھوٹا جاور تے صالح، پوائنٹ ہویا ایس سمیں کہندے چھوٹے جاور دا۔ اور شکریہ جناب، اج دے چیف گیسٹ، سٹیج دی بن رہی زینت، چوہدری عمر ادریس ذیلدار، A1 estate Faisal آباد۔ اور جناب بہت شکریہ چوہدری فارس خان جنجوعہ صاحب، A1 estate. پٹاکے پیندے ہوئے، بلے بلے ہوندی ہوئی وچ میدانے۔ اور اج دے چیف گیسٹ بہت جنجوعہ صاحب، A1 estate. پٹاکے پیندے ہوئے، بلے بلے ہوندی ہوئی وچ میدانے۔ اور اج دے چیف گیسٹ، بہت شکریہ جناب چوہدری حق نواز بینس صاحب، فارس خان صاحب، سفیان انور صاحب، رمضان بلوچ صاحب، عبداللہ ادریس جنجوعہ صاحب، عمر ادریس ذیلدار صاحب، A1 estate Faisal آباد۔ رفتہ رفتہ سٹیج دی زینت بندے، پر ایدھر، ایدھر کاکا، کاکا تے دلہ، پوائنٹ جاپھی دا، پوائنٹ کاکے جٹ دا، پوائنٹ ایس سمیں جٹ دے حصے جڑدا ہویا۔ میچ برابر آ جی، تاڑی مارو یار، میچ برابر۔ لو میچ برابر، آڑ فاس، میچ برابر، برابر۔ پہلے میچ وی برابراں چ ہوئے آ، آہ میچ وی برابر چلدا ہویا۔ 359 ننگل اور 303 کٹھوڑ دے وچکار اور پوائنٹ ہو گیا چھوٹے جاور دا۔ کبڈی پائے گا اکبر خان پٹھان۔ چل وی پٹھانا، چل وی پٹھانا۔ عبداللہ ادریس تے یہ تے آ تن۔ اور بہت شکریہ اج دے چیف گیسٹ، سٹیج دی بن رہے زینت جناب چوہدری اسد گجر صاحب، چوہدری عبداللہ ادریس جنجوعہ صاحب، چوہدری عمر ادریس ذیلدار صاحب، بہت شکریہ جناب فارس خان صاحب، زندہ باد۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ بہت شکریہ، اپنی شرکت نوں بنایا یقینی۔ اج دے چیف گیسٹ جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دے پیار بھرے سدے تے تشریف لے کے آئے اج دے مکھ اج دے پردھان۔ اور ایدھرلے پاسے فیر لپیٹا پیندا ہویا، چٹو بٹ کمال کردا ہویا، چٹو بٹ۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ایس ویلے جاپھی دے حصے جڑدا ہویا۔ بہت شکریہ چوہدری عبداللہ ادریس جنجوعہ صاحب، چوہدری اسد گجر صاحب، بہت شکریہ چوہدری عمر ادریس ذیلدار صاحب، فارس خان صاحب، سفیان انور صاحب، رمضان بلوچ صاحب۔ آ گئی آ ٹیم ایس ویلے 357، ایس ویلے 357 کالو دی۔ سب توں اگے توصیف گجر، ثاقب گجر، آ گیا نومی جٹ، یاسر جٹ، آصف والا۔ آ تاڑی مارو تاڑی، چھندا گجر، دھانا گجر، اوس توں پچھے شرشمیر والا جٹ۔ ایس ویلے کہندے دھانا جٹ، شرشمیر والا جٹ وچ میدانے۔ ایس ویلے کہندے وقار کمبوہ، وقار کمبوہ وچ میدانے گبھرو، 45 اڈے والا لالو تنویر دا شاگرد آ۔ ایدھر علی گل تے پوائنٹ کبڈی دا۔ اور نوٹاں دی بارش ہوندی ہوئی، علی گل پوائنٹ the وادھا کردا ہویا۔ او ڈھول والیا تینوں۔ او یار، 30 کو سٹ کے کیوں تسیں ماحول خراب کر دیندے آ؟ ادھروں فیر کبڈی۔ آئے ہائے، آئے پٹھان۔ پوائنٹ ہویا پٹھان دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ شکریہ جناب رمضان بلوچ صاحب، قاسم اسٹیٹ والے۔ شکریہ سفیان انور صاحب، مسلم اسٹیٹ والے۔ فارس خان صاحب، مسلم اسٹیٹ فیصل آباد۔ حق نواز وینس صاحب، عبداللہ ادریس چجویا صاحب، عمر ادریس ذیلدار صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری اسد گجر۔ آئے ہائے، اے آئی جابر، تاڑی مارو یار جابر دی تاڑی۔ آئی چھوٹا جابر پوائنٹ the وادھا کردا ہویا، 45 پنڈ والا۔ واہ، ایس سمیں کہندے بلے بلے ہوندی وچ میدانے، ودھیا ٹکر، عین پٹاکیاں والا میچ۔ میچ the and جی، پوائنٹ دسیو مہربانی۔ لو چھوٹے جابر نے کہندے اج بلے بلے کروا دتی آ۔ اج گلاں ٹکانے لگ چکیاں، عین بہہ جا بہہ جا والا ماحول بنیا آ۔ جیہڑا ہن میچ ہونا، ایہہ وی کہندے لو 29-30، ون the match 303 جیبے کٹھور، استاد سہیل احمد مغل کبڈی کلب، جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب، نبی احمد چیمہ دی ٹیم ون، استاد سہیل احمد مغل کبڈی کلب، استاد کاشف الیاس وڑائچ دی ٹیم ون۔ نیانیاں نوں کی وکھن ڈیا یار؟ میچ شروع کراؤ جی اگلا۔ میچ شروع کراؤ، میچ شروع۔ ایس سمیں کہندے پہلے میچ دے وچ ہی اڑ پھس ہوئی آ۔ 29 پوائنٹ آ 359 ننگل دے اور 30 پوائنٹ آ ایس سمیں کمیٹی ٹیم دے۔ 1 پوائنٹ توں ونر کمیٹی ٹیم 363 باہمنی والا اور کمیٹی ٹیم 363 باہمنی والا اور کالو دی دے وچکار ٹکر ہے۔ وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کرائیے، وادھو بندے باہر۔ بہت شکریہ جناب چوہدری اسد گجر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، اپنی شرکت نوں یقینی بنایا۔ جناب چوہدری اسد گجر صاحب، توکلیہ iron store and marble factory. شکریہ جناب چوہدری علی حسن چیمہ صاحب، توکلیہ ورکس کمپنی والے، اپنی شرکت یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ آہ میچ وی عین کہندے پٹاکے پینے آ۔ لو دلے جٹ ورگے کبڈی کھلاڑی اپڑے ہوئے آ۔ گلاں شندے گجر دیاں ہون گیاں، گلاں چ ہارون جٹ دیاں ہونیاں۔ دھانا گجر چودی والا آیا ہویا۔ ایس سمیں دھانا جٹ شرشمیر والا انٹرنیشنل کبڈی کھلاڑی اور جانی جٹ دا ویرا وی آیا ہویا۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ ریفری صاحب، سیٹی مارو، مہربانی۔ اج دا دوسرا سیمی فائنل، وڈے میچ دا دوسرا سیمی فائنل آ اور اس توں بعد انشاءاللہ چھوٹا فائنل۔ 65 کلو بھار، حافظ کبڈی کلب 278 بھلیر اور 302 نورپور، ایہناں کلباں دے وچکار کھیڈیا جائے گا۔ ایس سمیں کہندے 79 والا مانی، استاد پیرو گاڈر دے چہیتے وی آئے ہوئے آ۔ احمد 79 والے دیاں گلاں ہون گیاں، مانی دیاں گلاں ہون گیاں۔ آہ وزن دی کبڈی دے سپر ڈپر کبڈی کھلاڑی اپڑے ہوئے آ۔ شروع کرا دیو بھائی میچ شروع، اور بچے سارے باہر آ جاؤ، بچے سارے باہر پہنچو، مہربانی۔ اور بار بار شکریہ ادا کردے ہاں جناب خصوصی تعاون اس کھیڈ میلے دے نال اج دے مکھ اج دے پردھان جناب چوہدری عمر فاروق چیمہ صاحب، چوہدری عامر چیمہ صاحب دبئی والے، شکریہ چوہدری فاروق احمد چیمہ صاحب حال مقیم کویت، جناب چوہدری ظفر علی صاحب حال مقیم کویت، چوہدری نوید احمد گجر صاحب کویت والے، بہت شکریہ چوہدری احمد چیمہ صاحب، جناب چوہدری فرحان فاروق چیمہ صاحب، چوہدری ابرار فاروق چیمہ صاحب، بہت شکریہ جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب اور جناب چوہدری شفقات احمد چیمہ صاحب، جنہاں نے آ کے اس کھیڈ میلے رونق چ وادھا کیتا، ساڈے سٹیج نوں لایا چار چند۔ چیمہ بردر زندہ باد۔ آؤ جی، وادھو۔ استاد گامی دا اشارہ، پوائنٹ کبڈر دا، ڈبل ٹچ اور پوائنٹ علی رندھاوے دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ بائی جی، ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ ریفریاں دا فیصلہ اٹل ہووے گا۔ اشارہ جیہدے ول، پوائنٹ اوہدے ول ہووے گا۔ پوائنٹ علی رندھاوے دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ اور ساڈے اج دے آفیشل استاد سمیع اللہ بگا اور استاد گامی صاحب۔ کبڈی پائے گا بلا جٹ، پنڈ 259 ریبے گرو سر، استاد میاں سیلے دا منڈا شاگرد آ۔ بلے جٹ دی ریڈ آ، دلہ جٹ کہ میں دلہ بھٹی واردا، میری مغل نہ بھلسن یاد، او مینوں رولن والے رل گئے، میں ہلے تیک ہاں شاد۔ پوائنٹ دلے جٹ دا آ، گرو سر والا منڈا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ دلہ جٹ سمیں بھج تلیا، پوائنٹ دلے جٹ دے حصے۔ چل وی آ گیا ریحان جٹ کہ کر کے یاد خدا نوں ریڈر دیندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی لیاوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی دے وچ شیک۔ ننگے پنڈے چمکن منڈیاں دے تے ساری دنیا رہی جے ویکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا آ جیہدے جت لکھی وچ لیکھ۔ آئے ہائے ہائے، اور ریحان جٹ تے توصیف گجر آ، استاد نصیر جٹ دا منڈا شاگرد آ، پر توصیف گجر کالو دی والا، کالو دی والا، کالو دی والا گجر، کالو دی والا گجر، توصیف گجر۔ او جیو گجرا، ایدھر آ گجرا۔ چوہدری اسد گجر صاحب، توکلیہ برکت، توکلیہ آئرن سٹور والے اور جناب چوہدری سومی گجر 85 والے، اوہناں ولوں انعام جائے گا۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور آڈا پل، اوہناں ولوں وی انعام وردے پئے آ۔ کبڈی وقار کمبوہ دی، وقار کمبوہ، وقار کمبوہ، 45 پنڈ والا منڈا، میرے جاپھی چار آ، لالے جاور کمبوہ دا پینڈو۔ لو ایدھروں فیر، آئے ہائے ہائے احمد، آ ٹکر، آ ٹکر۔ پوائنٹ وقار کمبوہ دے حصے جا جڑیا۔ ایدھر آ کمبوہا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا اور ثاقب گجر دے ہر جپھے دا۔ جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور آڈا پل والے، اوہناں ولوں 500 روپیہ دتا جائے گا۔ ثاقب گجر ننگل والے دے جپھے تے 500 روپیہ دتا جائے گا۔ آہ فائنل والیاں ٹیماں بائی جی گراؤنڈے آؤ، مہربانی۔ 65 کلو بھار والیاں، 302 نورپور بمقابلہ حافظ کبڈی کلب 278 بھلیر۔ ایہہ ٹیماں گراؤنڈے آؤ، مہربانی۔ ایدھرلے پاسے علی رندھاوا فیر آ گیا۔ ثاقب گجر دے جپھے دا ہونا 500۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب ہوراں ولوں 500۔ لگیا ہویا گجرا، گجرا 500 پر دو تن، 250، 250 کر لو۔ او پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ علی رندھاوے جٹ دا۔ علی رندھاوا گھنیے والا انگلی کھڑی کردا ہویا۔ ایدھروں چھندا گجر، مرے کرام جٹ، 79 والا احمد عمر بھٹی۔ ہارون جٹ نال جپھی پے گئی آ۔ ہارون جٹ، ہارون جٹ، ریحان جٹ دا بھرا۔ استاد کامران نوں مان آ ایہدی کھیڈ تے، استاد نصیر جٹ نوں مان آ، استاد ناجی وڑائچ جی۔ دیکھیو ذرا، ہارون جٹ تے چھندا گجر۔ سہرا او گبھرو آ، تاڑی مارو یار، جیہنوں جیہنوں میچ دا سواد آ رہیا۔ آیا 303 والا کبڈی کپ آیا، استاد سہیل احمد مغل اینڈ آصف حسین چیمہ میموریل کبڈی کپ چلدا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر شانی جٹ تلونڈی والا، استاد سان اللہ مہر دا شاگرد آ، آصف والا تے شانی جٹ۔ پوائنٹ تلونڈی والے جٹ دا، پوائنٹ شانی جٹ دے حصے جڑیا۔ کبڈی پائے گا رانا حسین 85 والا، استاد بابر دا مان تران کبڈی کھلاڑی۔ پچھلے دنیں اس گبھرو نوں موٹر سائیکل دے نال سنمانیا گیا۔ آہ منڈا سمیں جین 85 والا، آہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھر آ، ایدھر آ راجپوتا۔ جناب چوہدری سیمی گجر 285 والے، اوہناں ولوں جائے گا انعام رانی زین واسطے۔ کبڈی پائے گا ایس ویلے ریحان جٹ۔ باز وانگوں کھلاریاں ہوئیاں بانہاں، مڑ دانا جٹ، توصیف گجر اور لگے دانا جٹ، دانا جٹ تے ریحان جٹ۔ جٹ نوں جٹ لڑے تاں وس کیہنوں چڑھے۔ شہر شمیر والا آ جانی جٹ دا بھرا آ، سمتارڑ دا مان۔ ایس ویلے کہندے دانا جٹ تے ریحان جٹ دے وچکار ٹکر۔ پوائنٹ جاپھی دا۔ ایدھر آ جٹا، ایدھر آ جٹا، اج کٹھوڑ چ آیا ہویا۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب کہندے جیہڑا تکڑا کھیڈے گا انعام ورن گے۔ پوائنٹ ایس ویلے کہندے دھانے جٹ نے جوڑیا۔ چوہدری نعمان شفقت چیمہ صاحب، اوہناں ولوں جاندے پئے آ انعام۔ کبڈی، کبڈی، پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جا جڑیا۔ ایدھرلے پاسے فیر ایس ویلے کہندے جنید چٹھا، چل وی چٹھیا، چل وی چٹھیا۔ 65 کلو والیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ نورپور اور حافظ کبڈی کلب۔ ایدھروں دیکھنا پئے گا ہن، ہن گل ٹکانے، ہن گل ٹکانے لگی ہوئی آ میرے مترو۔ ایس ویلے کہندے جاپھی انج دا چیڑا لگا، اور جداں دند نوں کیڑا لگا۔ چٹھے دی ریڈ لو، چھنڈاں وجدیاں ہوئیاں، کھچاں وجدیاں ہوئیاں۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ پوائنٹ ایس ویلے آصف والے نے جوڑ دتا۔ آصف والا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا۔ والیا ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا انعام۔ کبڈی پائے گا فیر ایس ویلے کہندے وقار کمبوہ، اکرام جٹ، حافظ فریاد تاری دا منڈا شاگرد آ۔ آ گنڈا سنگھیا، آ دیکھنا، دیکھنا ذرا طور نال۔ ایس ویلے وقار چلیا کبڈی پاؤن پورے طور نال۔ پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے وقار کمبوہ دا۔ اور جیو کمبوہا۔ علی رندھاوا فیر آ گیا، رندھاوا جٹ اور گھنیے والا۔ ثاقب گجر دے جپھے تے روپیہ جائے گا 500۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں شرطاں لگیاں ہوئیاں۔ چوہدری آصف گجر ننگل والا، اوہدا بھرا آصف، ایس ویلے ثاقب جے جپھا لاوے تے 500 جانا۔ پر کہندے لک دوالے باہواں، اوکھیاں کردیاں راہواں۔ بلے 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 بلے، لا دے زور۔ پوائنٹ توصیف گجر دا، جیو گجرا۔ آ توصیف گجر کالو دی پنڈ والا ایس ویلے انگلی کھڑی کردا ہویا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ ایدھر آ گیا فیر چھندا گجر، چل وی گجرا۔ لو گجر دی چڑھائی چلی جاندی نہیں جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا ای وگ توں؟ تے گجر نال پنگے تیری مت گئی اے ماری، تینوں دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ پوائنٹ چھندے گجر دا۔ ایدھرلے پاسے آ گیا شانی جٹ تلونڈی والا، کہ خطرہ نال جو کھیڈن دا شوق رکھدے۔ سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جو مرد دلیر ہوندے، اوہی مٹدے میداناں دی ہک لوکو۔ پوائنٹ شانی جٹ دا۔ استاد گامی نے اشارہ دے دتا۔ انٹرنیشنل ریفری استاد گامی اور دوئے پاسے استاد سمیع اللہ پھگا۔ کبڈی 85 والا رانا، رانا حسین، 85 دی دھرتی آ، موٹر سائیکلاں دا جیتو، چوہدری سومی گجر، اوہناں دے پنڈ والا منڈا۔ آئے ہائے، 79 والا، 79 والا، 79 والا۔ ایہہ پوائنٹ راجپوت دا۔ پوائنٹ ایس ویلے 85 والا رانا جوڑدا ہویا، رانا زین 85 والا۔ یار پراں لے کے جایا کرو، گھٹا پا جاندے ساڈے تے۔ ایدھرلے پاسے فیر ایس ویلے آ گیا ریحان جٹ۔ ریحان جٹ نوں اج لگدا نظر لگ گئی آ۔ ریحان جٹ دی ریڈ، جاپھی، جاپھی کون؟ جاپھی کہندے دانا جٹ، ریحان جٹ تے آئی جٹ، آئی جٹ، آئی جٹ۔ پوائنٹ کبڈر دا۔ لو ایدھروں فیر پائے گا کبڈی ایس ویلے کھیڈ میدان دے وچ شیر ببر، دھرتی 357۔ آ کالو دی ولوں پائے گا منڈا۔ آ جاپھی، جاپھی ہارون جٹ، ہارون جٹ، ہارون جٹ تے بلا جٹ۔ پوائنٹ کبڈر دا ہویا۔ باہلا تگڑا میچ چلدا ہویا۔ دوناں پاسے جپھے وی لگ رہے آ، ریڈاں وی تگڑیاں پیندیاں ہوئیاں۔ لو ایدھر علی رندھاوا جٹ۔ لو دوناں ٹیماں ولوں جیہڑا پلیئر تن لگاتار جپھے لائے گا، چودھری نعمان شفقت چیمہ صاحب اوہناں ولوں روپیہ 2000 دتا جائے گا۔ تاڑی مارو اک واری تاڑی۔ آ بگ پروموٹر جناب چودھری نعمان شفقت چیمہ صاحب، کھیڈ کبڈی دے وڈے پروموٹر آ، ایہناں ولوں جیہڑا پلیئر تن لگاتار جپھے لائے گا، روپیہ 2000 دتا جائے گا۔ کبڈی کہندے وقار کمبوہ دی، عمر بھٹی دی ٹرائی۔ پوائنٹ وقار کمبوہ دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ اور بہت شکریہ اج دے چیف گیسٹ، لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا چودھری سومی گجر 285 والے اور جناب اوہناں دے نال نال چودھری فیصل جٹ صاحب سعودی عربیہ، بہت شکریہ جناب چودھری حسنین سعودی عربیہ والے، حسنین چیمہ جی بہت شکریہ، جناب چودھری اویس چیمہ صاحب، چودھری عبداللہ ادریس ججوا صاحب، جناب چودھری اسد گجر صاحب توکلیہ آئرن سٹور والے اور جناب چودھری تراب چیمہ صاحب، چودھری علی حسن چیمہ صاحب توکلیہ برکس کمپنی۔ اوہ یاراں دے یار، میتاں دے میت اپنے آ۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، اج 303 دی دھرتی۔ ایدھرلے پاسے فیر، آئے ہائے، آ منڈا چھندا گجر، چل وی گجرا، چل وی گجرا، چل وی گجرا، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ استاد بگے دا اشارہ، پوائنٹ چھندے گجر دا۔ او جی او چھندیا، پوائنٹ چھندا گجر جوڑدا ہویا۔ توکلیہ ورکس کمپنی والے متراں دا دھنواد اے، اوہناں ولوں 2000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ بہت شکریہ جناب چودھری اسد گجر صاحب۔ ایدھرلے پاسے کبڈی، فیر منڈا کہندے ودھدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈر ریحان جٹ۔ بہت شکریہ چودھری عبداللہ جنجوعہ صاحب، چودھری عبداللہ ادریس جنجوعہ صاحب، A1 state Faisal آباد، چودھری حق نواز بینس صاحب، لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، فارس خان صاحب بہت شکریہ، سفیان انور صاحب، رمضان بلوچ جی زندہ باد، چودھری عبداللہ ادریس جنجوعہ صاحب، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ ایدھرلے پاسے پوائنٹ رانے زین دا ہویا، پوائنٹ ایس سمیں کمانڈر دا ہویا۔ آ زین 85 والا انک دا وادھا کردا ہویا۔ رانا زین ایدھر آ، ایدھر آ راجپوتا، ہلے تک منڈے نوں جپھا نہیں لگیا۔ 85 والا رانا، ایدھروں کبڈی، آہ ثاقب گجر دے جپھے تے جائے گا روپیہ 500۔ چودھری نعمان چیمے ولوں شرطاں لگیاں ہوئیاں، جیہڑا تن جپھے لائے گا، اوہنوں وی روپیہ جائے گا۔ اوہنوں وی انشاءاللہ روپیہ جائے گا 500۔ ایدھر دیکھنا پینا وی، آئے ہائے ہائے، پٹھی، پٹھی، پٹھی۔ آ سواد۔ توصیف کہندے لگاتار جپھے لائی جاندا۔ پوائنٹ ایس دا شاگرد آ، دلہ جٹ تے 79 والا، 79 والا احمد، پیرو گاڈر نوں مان، پیرو گاڈر نوں مان۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ دلے جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ چودھری اسد گجر صاحب، توکلی آئرن سٹور والے، لیندے ہوئے سواد، جنہاں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑے آ۔ ایدھروں فیر، فیر، فیر پے گئی کڑماں والی جپھی۔ آ لگا ای ثاقب گجر، آ لگا ای سپائیڈر مین آف کبڈی۔ پر کہندے 500 روپیہ ہتھوں تلکدا ہویا۔ پوائنٹ علی رندھاوے جٹ دا۔ لو پہلا ہاف سماپت، پہلے ہاف دی کھیڈ گئی جو مک۔ پوائنٹ علی جٹ دا۔ اور 65 کلو بھار والیاں ٹیماں آؤ۔ میں کہندا لے گئے آ کالو دی والے۔ بھائی بہت لگیا نا، کوئی اک ادھا لگیا بس۔ 357 درویش کبڈی کلب اور 363 باہمنی والا کبڈی کلب دے وچکار چلدی ہوئی ٹکر۔ پوائنٹ دسو جی، پوائنٹ۔ اور 65 کلو بھار والیاں ٹیماں گراؤنڈے آؤ، 65 کلو بھار والیاں ٹیماں آؤ جی گراؤنڈے۔ ہاف ہوئی کبڈی کلب 278 بھلیر بمقابلہ نورپور۔ ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ ہاف ہوئی کبڈی کلب 278 بھلیر اور اوہناں دے نال 302 نورپور ینگ سٹار کبڈی کلب۔ کی کہنا اوہنوں؟ اوہ پچھے بیٹھا ہونا، ایتھے آ ٹیم اوہناں دی۔ رانا فہد کتھے آ؟ 99 والا ہتھ کھڑا کرے ذرا۔ رانا فہد سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ آؤ جی، 65 کلو بھار والیاں ٹیماں گراؤنڈے آؤ، 65 کلو والیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ شکریہ جناب چوہدری عبداللہ جنجوعہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ حق نواز بینس صاحب، بہت شکریہ۔ چوہدری سجاد احمد چیمہ صاحب، لیندے ہوئے سواد جناب چوہدری شفقات چیمہ صاحب، اوہناں دے نال نال بہت شکریہ جناب اج دے مکھ اج دے پردھان جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری شفقات احمد چیمہ صاحب، بہت شکریہ۔ جناب چوہدری سجاد احمد چیمہ صاحب، چوہدری عبداللہ جنجوعہ صاحب۔ اور زندہ باد جناب چوہدری وسیم چیمہ صاحب، رانا دانش صاحب، گراؤنڈ آون تے خوش آمدید۔ مانو چیمہ، رسالہ ببر شیر، ایہناں دے پروموٹر چوہدری وسیم چیمہ، رانا دانش، گراؤنڈ آون تے خوش آمدید۔ ایدھرلے پاسے فیر کبڈی آ، وقار کمبوہ، چل وی کمبوہا، چل وی کمبوہا۔ آئے ہائے ہائے، ہن ٹکر بھٹی دے نال ہوئی آ۔ پوائنٹ وقار کمبوہ دا۔ جیہڑی ٹیم آہ میچ جتے گی، اوہ کمیٹی ٹیم دے نال فائنل کھیڈے گی۔ 65 کلو والیاں ٹیماں آ جاؤ جی، 65 کلو والیاں ٹیماں۔ نورپور اور حافظ کبڈی کلب، کبڈی پائے گا ریحان جٹ۔ چوہدری عبداللہ جنجوعہ صاحب فیصل آباد توں آئے آ۔ ریحان جٹ دی کبڈی، منڈا والاں چ ہتھ پھیردا۔ آہ منڈے دا سٹائل کہندے اتھرے جٹ ورگا، آہ بلال محسن ڈھلوں ورگا سٹائل آ۔ پر کھچ پٹنی لاؤنی ڈھاک مترو، 10 منٹاں دے نال آؤندے سارے کھا کے، کھا کے خوراک مترو۔ پوائنٹ ریحان جٹ دا ہویا، پوائنٹ ایس ایم کمانڈر دا ہویا۔ ریحان جٹ تکڑے انک دا وادھا کردا ہویا۔ استاد نذیر جٹ دا مان تران کبڈی کھلاڑی بلے بلے کراؤندا ہویا۔ ایدھروں کبڈی فیر، چل وی آ گیا وچ میدان دے گبھرو۔ چوڑا لڑی پیندے جدوں پیچے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ پاگلا وی کی آہندے کتی مور دا، راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا فراٹا جیویں نیلے فوڑ دا۔ آ گیا فیر جنید چٹھا، چل وی چٹھیا، باز وانگوں کھلارنیاں باہاں۔ مورے توصیف گجر، ثاقب گجر، آ لگا توصیف گجر، آ کالو دی والا گجر، ایہہ کنگ جاپھی آ۔ پوائنٹ ایس سمیں کہندے چٹھے دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھر کبڈی پا گیا رانا زین، چوہدری سومی گجر 85 والے، اوہناں دا پینڈو منڈا راجپوت 85 والا رانا زین، چوہدری عبداللہ جنجوعہ صاحب، بہت شکریہ۔ اوہ فیصل آباد توں آئے آ۔ ایدھروں فیر زین دی ریڈ، اکرام جٹ کنی ملی ہوئی آ۔ پوائنٹ ہو گیا 85 والے رانے دا۔ پوائنٹ ایس ویلے رانا زین 85 والا جوڑ چکیا۔ علی رندھاوا گھنیے والا، چل وی جٹا، گھنیے والا جٹ۔ تے سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، تے لوکاں نے تاں گل ای کیتی، توں تاں کھول خلاصے دتے آصف والا۔ تے علی رندھاوا، پوائنٹ علی رندھاوے دا، پوائنٹ ہو گیا ایس سمیں علی رندھاوے دے حصے۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ علی رندھاوا جٹ، گھنیے والا جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایس سمیں کہندے گھنیے والے جٹ نے بلے بلے کرائی آ۔ بہت شکریہ چوہدری حسنین چیمہ صاحب سعودی عربیہ، چوہدری عباس چیمہ صاحب، چوہدری عبداللہ ادریس جنجوعہ، چوہدری اسد گجر توکلی آئرن سٹور، چوہدری تراب چیمہ، چوہدری علی حسن چیمہ توکلیاں برکس۔ آہ دیکھ منڈا اکرام جٹ، آہ جپھا لا گیا۔ ایس سمیں کہندے دلے نوں منڈا پھڑ گیا۔ پوائنٹ ہویا جاپھی دا، پوائنٹ 363 باہمنی والا کبڈی کلب دا۔ ایدھر آ گیا فیر ریحان جٹ، چل وی جٹا، چک دے ذرا پھٹا۔ ایس سمیں جٹ دی ریڈ، ریحان جٹ، استاد نصیر جٹ دا مان، ثاقب گجر، پر پوائنٹ ریحان جٹ دا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈی دا۔ ایدھرلے پاسے فیر آ گیا ایس سمیں کہندے وقار کمبوہ اور زندہ باد چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں 1000 روپیہ جائے گا ثاقب گجر دے جپھے تے۔ سپائیڈر مین آف کبڈی ثاقب گجر دے جپھے تے انشاءاللہ 1000 روپیہ دتا جانا۔ کبڈی، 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 فیر علی رندھاوا جٹ۔ چل وی گجرا، 1000 دا رولا کہ مسئلہ جتدا بن گیا اے۔ آ منڈیا، دو دو کوڈیاں، دو دو کوڈیاں پا دے۔ ایس سمیں کہندے علی رندھاوا، آ 2 نمبر توں گجر، توصیف گجر، آ کالو بی والا تے دوجے پاسے گھنیے والا جٹ، گھنیے والا تے کالو بی والا۔ پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ گھنیے والا جٹ جوڑدا ہویا، گھنیے والا جٹ بلے بلے کرواندا ہویا۔ آ گیا فیر ایس سمیں کہندے چھنڈا گجر۔ چل وی گجرا، چل وی گجرا، چل وی گجرا۔ آ گجر دا وارا آ، پر ٹکر عمر بھٹی دے نال، عمر بھٹی تے چھنڈا گجر۔ آئی بتالے والا بھٹی، عمر بھٹی، استاد کامران دے نال پکی یاری آ۔ عمر بھٹی، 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 بھٹی۔ آئی عمر بھٹی۔ آ ایس سمیں کہندے چھنڈے گجر نوں جپھا لا گیا۔ بھٹی ایدھر آ، عمر بھٹی ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں انعام آ تیرے واسطے۔ عمر بھٹی پوائنٹ the وادھا کردا ہویا۔ اوہ ڈھکن تاں کھول دے مستا۔ ایدھرلے پاسے فیر آ شانی جٹ تے آصف والا۔ پوائنٹ شانی جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی رانے زین دی۔ آہ 85 والا رانا، ایہہ کتھے رکدا، آؤندا پالیاں دے ول بکدا۔ چٹو بٹ سٹیج دی بیک سائیڈ تے رابطہ کرے جی، شانی گھوڑا بلا رہیا۔ آؤ بھائی آؤ، نورپور دی ٹیم گراؤنڈے آؤ، نورپور دی ٹیم گراؤنڈے آ جاؤ، 65 کلو بھار والی۔ اور ہافئی کبڈی کلب 278 بھلیر۔ ایدھروں فیر کبڈی، کبڈی دے بارے تے ریحان جٹ، ریحان جٹ فیر آ گیا۔ ایہہ کتھے رکدا، آؤندا پاڑیاں دے ول بکدا ریحان جٹ۔ آہ دیکھ یارا، منڈے نے پٹ لئی آ کھچ۔ پوائنٹ کبڈر دا، استاد بگے دا اشارہ، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ریفریاں دے فیصلے منے جان گے بھائی، مہربانی۔ ریفریاں دا فیصلہ ٹل ہووے گا، اشارہ جیہدے ول پوائنٹ اوہدے ول ہووے گا، مہربانی۔ پوائنٹ کبڈر دا ہویا جی، ریفریاں دے فیصلے منے جان گے، بہت شکریہ۔ ریفریاں دے جیہڑے فیصلے منے جان گے، مہربانی جناب چوہدری فیصل جٹ صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ چوہدری سومی گجر صاحب 285 والے، چوہدری حسنین چیمہ، چوہدری عباس چیمہ، چوہدری عبداللہ جنجوعہ اور جناب چوہدری اسد گجر توکلی آئرن سٹور، چوہدری تراب چیمہ، چوہدری علی حسن چیمہ۔ ایدھروں فیر کبڈی دلے جٹ دی، احمد 79 والا۔ پوائنٹ دلے جٹ دا، دلہ جٹ کالو دی واسطے انک دا وادھا کردا ہویا۔ آ گیا فیر علی رندھاوا گھنیے والا، گھنیے والا جٹ۔ کہ کھیڈنی ہووے کبڈی ددھ ڈیریاں نئیں پائی دا، تڑکے اٹھ کے چھڈنا پیندا لوکو نگھ رضائی دا۔ جیٹھ ہاڑ دی دھپ دی سہنی پیندی آ مار مترو، او بننا نئیں او کوڈی دا سٹار مترو، سوکھا نئیں او بننا کوڈی دا سٹار مترو۔ اور ٹیم آ گئی اے 302 نورپور جٹاں۔ ایس سمیں چٹو بٹ، شانی گھوڑا، طیب بٹ اور چھوٹا جارو آ گیا وچ میدانے کہندے قصائی، وقاص ملک اور زندہ باد۔ ایس سمیں 302 نورپور جٹاں، استاد ثناء اللہ مہر دی ٹیم۔ اور ایدھرلے پاسے فیر آ کبڈی، کبڈی، آ وقار کمبوہ تے دوئے پاسے ہائے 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 ہائے۔ لو دیکھنا پئے گا، ریفریاں دے فیصلے منے جان گے۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے جاپھی دا ہویا۔ ریفریاں دے فیصلے منے جان گے بھائی۔ گل کر، ڈھڈ دیکھو ایہدا۔ لو ایدھرلے پاسے فیر شانی جٹ، منڈا جٹاں دا کبڈی پائے گا۔ شانی جٹ 316 تلونڈی، استاد احسان اللہ مہر کول ٹرین گا، آ سمے آرمی والا اور ثاقب گجر دا جائے گا۔ 1000 روپیہ اگر جپھا لائے چودھری نعمان احمد چیمہ صاحب اوہناں ولوں، پر ایدھر بھنگڑے پیندے ہوئے آہ پوائنٹ ایس سمے کہندے جٹ دے حصے جڑدا ہویا۔ شانی جٹ پوائنٹ the وادھا کردا ہویا کبڈی والے تے 85 والا رانا۔ پوائنٹ وی لاگے لاگے ہو گئے آ، کچھ وی ہو سکدا۔ بلے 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 بلے۔ آہ بھنگڑے، آہ بھنگڑے پیندے ہوئے۔ استاد گامی دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ کبڈر دا پوائنٹ اور رانا زین 85 والا جوڑدا ہویا، 85 والا رانا تھاپیاں ماردا ہویا۔ ریحان جٹ فیر آ گیا۔ چل وی جٹا پا دے کبڈی۔ اینڈ والیا، اینڈ والیاں کبڈیاں چلدیاں ہوئیاں، دنیا سواد لگی اج 303 والی کبڈی کپ دا۔ اوہ پوائنٹ ہویا ریحان جٹ دا، پوائنٹ ایس سمے کبڈر دا۔ وقار کمبوہ کہ مڑکو مڑکی ہو گیا، ویکھو زور جواناں دا۔ کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور جواناں دا۔ چڑھدی عمر دا خون للکارے تاں وجدے، تے راجے کھیڈے مرد میدانوں، ڈر کے، ڈر کے، ڈر کے نہیں بھجدے۔ گرام جٹ تے کمبوہ۔ تاڑی مارو یار کمبوہ واسطے تاڑی۔ پوائنٹ کمبوہ دا، پوائنٹ وقار کمبوہ دا ہویا۔ اور رندھاوا جٹ فیر آ گیا، رندھاوا جٹ فیر آ گیا، رندھاوا جٹ۔ ایس سمے کہندے علی جٹ، علی جٹ۔ دیکھدے آں ٹکر کیہڑا جاپھی، کیہڑا جاپھی، کیہڑا جاپھی، کیہڑا جاپھی۔ کمال، کمال۔ پر پوائنٹ کہندے رندھاوے جٹ دا، پوائنٹ ایس سمے کبڈر دا ہو گیا۔ ایس سمے کہندے علی رندھاوا جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ بہت شکریہ جناب چودھری اسد گجر صاحب، توکلیہ آئرن سٹور والے، اوہناں ولوں فیر اک واری 500 روپیہ کمنٹری باکس دے وچ اپڑیا۔ آ جین، آ 85 والا چودھری سومی گجر دا پینڈو پوائنٹ the کردا ہویا وادھا۔ کبڈی ریحان جٹ دی۔ چل وی جٹا، بالاں چ منڈا ہتھ پھیردا۔ آ ڈھلوں ورگا سٹائل آ منڈے دا۔ چھوٹا ڈھلوں، چھوٹا ڈھلوں، اڑ پھس، اک ادھے نمبر دا فرق آ۔ آ چھوٹا ڈھلوں، ریحان جٹ پوائنٹ the کر گیا وادھا۔ باہمنی دی دھرتی والا منڈا انگلی کھڑی کردا ہویا۔ ایدھر آ گیا دلہ جٹ، آ دلہ جٹ گروسر والا۔ چل وی دلیا، چل وی دلیا، کہ مل پین سریراں دے جیہڑے لاؤندے محنتاں اٹھ کے، تن زور جواناں دا لے جان بھریا میلہ لٹ کے۔ ایہہ اڑیل گھوڑے نیں، کر ہی جاندے نیں منمانی، راجے کھیڈے ہٹ پچھے، آ لڈیاں پاؤندی پھرے جوانی۔ کبڈی پائے گا شانی جٹ۔ پوائنٹ دسو جی، پوائنٹ، مہربانی۔ پوائنٹ دسو، مہربانی۔ میچ کہندے اڑ پھس والا ہویا، بھنگڑے پے گئے آ اس میچ تے، دوناں ٹیماں دے زور لگے آ۔ لو 27 پوائنٹ آ باہمنی والے دے اور 31 پوائنٹ آ کالودئی دے۔ اک واری تاڑی مارو تاڑی۔ اس میچ تے ونر 357 کالودئی، درویش کبڈی کلب 27، 31۔ وڈیاں ٹیماں باہر آ جاؤ، 65 کلو the final ہون لگا۔ 277 حافظ کبڈی کلب اور 65 کلو بھار دا۔ اس میچ دے وچ وی پٹاکے پینے آ۔ ایہہ وزن دی کبڈی دے سٹار اپڑے ہوئے آ۔ اور زندہ باد پہلے میچ تے ونر ایس سمے 303 جیبے استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ 357 کالودئی دی ٹیم ونر۔ اور جناب لائیو جڑے ہوئے آ جناب چودھری عمر فاروق، اوہناں دے نال نال چودھری احمد چیمہ صاحب، ساجد فاروق چیمہ صاحب سعودی عربیہ، جناب چودھری اویس سرور چیمہ صاحب سعودی عربیہ، بہت شکریہ۔ جناب چودھری فاروق احمد چیمہ صاحب، چودھری نوید گجر صاحب۔ ٹیم آؤ جی، حافظ کبڈی کلب ٹیم آؤ، مہربانی۔ بہت شکریہ چودھری احمد چیمہ صاحب، فرحان فاروق چیمہ صاحب، چودھری ابرار فاروق چیمہ صاحب۔ چوہدری شفقت نواز چیمہ صاحب، چوہدری ارشد محمود چیمہ صاحب، چوہدری شفقات احمد چیمہ صاحب۔ ایہہ چیمہ بردر 303 کٹھوڑ دی دھرتی، استاد سہیل احمد مغل اینڈ آصف حسین چیمہ میموریل کبڈی کپ دھرتی دی۔ آؤ جی آؤ، حافظ کبڈی کلب آؤ، حافظ کبڈی کلب آؤ جی، حافظ کبڈی کلب۔ اور بار بار شکریہ ادا کردے ہاں جناب چوہدری فیصل جٹ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، جناب چوہدری سومی گجر صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عبداللہ جنجوعہ صاحب، بہت شکریہ۔ چوہدری اویس چیمہ صاحب، چوہدری حسنین چیمہ صاحب، چوہدری اسد گجر صاحب، توکلی آئرن سٹور، اور جناب چوہدری تراب چیمہ صاحب، چوہدری علی حسن چیمہ صاحب، توکلی برکس کمپنی۔ آؤ جی آؤ، حافظ کبڈی کلب آ جاؤ۔ آ گئی جی ٹیم، چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ آ جاؤ جی بچے، باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ بچے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ بچے باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ 65 کلو بھار the final. اور اج دا میچ لائیو دکھایا جا رہیا سپورٹس سنیما لاہور اور پاک کبڈی ہر یوٹیوب چینل، ایہناں چینلاں تے اج والا میچ لائیو دکھایا جا رہیا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر۔ ایہہ پانی کون اوتھے؟ او بھائی، پانی منہ لا کے نہ پی ایداں۔ ہیلو، او بندہ کتھے آ یار؟ رکشے جو پانی دے لاگے بندہ کتھے آ؟ بندہ ٹینکی دے لاگے پہنچے، پانی والی ٹینکی دے لاگے جیہڑے بندے دی ڈیوٹی آ۔ آ جاؤ، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ فائنل مقابلہ ہون لگا، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ وسیم چیمہ، رانا احمد، رانا دانش، سالو تے مہانے دے سپانسر۔ آ جاؤ وادھو بندے، باہر آ جاؤ، میچ شروع کرائیے، مہربانی۔ شکریہ جناب رانا دانش صاحب اور چوہدری وسیم چیمہ صاحب، مہانو چیمے دے پروموٹر، کھیڈ میدان دی بنیا رونق جناب چوہدری وسیم چیمہ صاحب، رانا دانش۔ آہ میچ فائنل میچ آ 65 کلو بھار دا۔ 302 نورپور جٹاں، استاد ثناء اللہ مہر اور 278 ریوے بھلیر حافظ کبڈی کلب۔ ایہناں دوناں کلباں دے وچکار سپر فائنل کہ فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ فائنل میچ آ مترو، پٹاکے پین گے۔ مار دینا ڈنگ کدے گڑوئی آ ملھپ وئی۔ نکل گیا اج 303 کٹھور وچوں کھڑپے سپ وئی۔ رانا جنید گلاں سچیاں کہہ گیا۔ دیکھدے آں وی کپ چک اج کیہڑا لے گیا، کیہڑا اج کپ چکدا، کیہڑا اپنے ناں دے جھنڈے گڑدا، کیہڑا بلے بلے کرواؤندا۔ لو میچ ایس سمیں ہون جا رہیا شروع اور لائیو بیٹھے متراں دا وی دھنواد اے۔ جناب چوہدری عمر فاروق چیمہ صاحب، اوہناں ولوں وڈے تعاون سانجھے ہوئے ایس کھیڈ میلے دے نال۔ بہت شکریہ چوہدری عامر چیمہ صاحب، لائیو بیٹھے نظارہ تک رہے آ، حال مقیم دبئی۔ چوہدری فاروق احمد چیمہ صاحب، حال مقیم کویت۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو۔ آ جاؤ وادھو بندے، باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ اور دوناں ٹیماں دا اک اک نمائندہ بھرا پوائنٹاں والے دے لاگے پہنچ جاؤ۔ اور رکشے والا کیہڑا یار، پانی والا؟ پانی بچے سارا ڈوہلی جاندے آ، کتھے آ؟ رکشے والا کتھے آ بھائی؟ پانی والا جیہدی ڈیوٹی لگی آ رکشے تے، بھائی اوہ رکشے دے لاگے پہنچے۔ پرے ہو، مہماناں نوں بہن دے۔ بھائی دے نال بہنا۔ لو کبڈی پاؤن واسطے بالکل تیار حمزہ والا۔ حمزہ والا۔ اچھا، فیر ٹھیک۔ استاد کاشف وڑائچ جی، گراؤنڈ چ رابطہ کرو کہ چھوٹے بچہ کوئی نہ آوے گراؤنڈ، مہربانی۔ چھوٹے بچے سارے باہر آ جاؤ۔ لو کبڈی پائے گا ایس سمیں شیرے ببر حمزہ والا۔ پہلی کبڈی، پہلا وارا۔ لو حمزے والے دی ریڈ، چار جاپھیاں دی گھمدی ہوئی چین، 302 نورپور دی دھرتی، استاد احسان اللہ مہر۔ آہ فائنل میچ 65 کلو بھار دا ہو گیا سٹارٹ۔ اس توں بعد وڈا میچ شروع ہووے گا۔ اک پاسے 303 کٹھور استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ آہ پوائنٹ ہویا جاپھی دا، حمزے والے نوں جپھا لگ چکا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا چھوٹا جیرو، چھوٹا جیرو۔ ایس سمیں ودھدا ہویا میرے کاکا گجر اور لگا سردار اویس گجر اور پوائنٹ چھوٹے جیرو دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ پوائنٹ چھوٹا جیرو جوڑ چکیا۔ کبڈی پائے گا رانا خرم۔ چل وی راجپوتا پا کبڈی، ایہہ منڈا باہلا تیز اے۔ اور راجپوت دی پئی ہوئی کبڈی، چار جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ پوائنٹ رانے دا اور رانا خرم ایس سمیں نچدا ٹپدا بھنگڑے پاؤندا ہویا، بلے بلے کرواؤندا ہویا، اپنے گرو دی پگ دا کردا ہویا شملہ اچا۔ آ گیا شانی گھوڑا، چل وی گھوڑیا پا دے کبڈی، کہ کئی گڑاسا ٹوکا رمبا چنڈ کے رکھی دا، جیہڑا بہتا سر نوں آوے بندہ چھنڈ کے رکھی دا۔ تے دے جاندا اے گھوڑا، دے جاندا اے دھوکا گھوڑا رفل بگانی دا۔ راجے کھیڈے مرزا جٹ نہیں جمنا، لکھ کوئی ہووے شوقی بھاویں تیر کمانی دا۔ پوائنٹ ایس سمیں شانی گھوڑے دا۔ شان بٹ، چل وی بٹا پا دے کبڈی۔ چلو جی، چلو جی، چلو جی۔ ماحول نہ خراب کر۔ علی حسن چیمہ صاحب، اگاں۔ حمزہ والا، لو سوہن سنکھا منڈا، ایس سمیں شیرے ببر کھیڈ میدان دے وچ۔ حمزہ والا، پہلے میچ وی منڈے نے نان سٹاپ کبڈیاں پائیاں۔ اسد گجر صاحب، بہت شکریہ۔ چوہدری عبداللہ ادریس جنجوعہ صاحب، چوہدری تراب چیمہ صاحب، چوہدری علی حسن چیمہ صاحب، چوہدری سومی گجر، چوہدری سرہین چیمہ، چوہدری فیصل جٹ، یار سردار اویس گجر، پوائنٹ ہو گیا گجر دا۔ اویس گجر مٹھی پا گیا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ پوائنٹ۔ چل وی راجپوتا، کہ تیرے اتے چڑھ گئی کہ نوجوان پیڑھی توں تاں رکھ تی سنبھال کے، گنویں دناں دے وچ گئی اے توں شاہ نی کبڈیے، واہ نی کبڈیے توں واہ۔ آہ راجپوتاں دا پت پوائنٹ the وادھا کر گیا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ایدھرلے پاسے چھوٹا جیرو، چل وی جیرو پا کبڈی۔ اک کہندے انٹرنیشنل کبڈی کھلاڑی امریکہ والا جیرو، اوہدے نام توں کہندے پاکستان دے وچ وی کئی کبڈی کھلاڑی آ، اوہدی بڑی تگڑی گیم آ۔ پوائنٹ چھوٹے جیرو دا۔ ایدھر حمزہ والا دوسر کبڈی گیڑی جاندا، ہر تگڑے جاپھی نوں منڈا چھیڑی جاندا۔ جاپھی چار طیب بٹ ورگے، ایس سمیں نورپوریے چار منڈے۔ دیکھدے آں وی ٹکر کیہڑے جاپھی نال ہوندی آ۔ حمزے والے دی ریڈ، 30 سیکنڈاں دا بیتا ہویا سماں اور پوائنٹ والے دا۔ والا اج رکن دے موڈ وچ نہیں۔ پوائنٹ والے دا ہویا۔ شانی گھوڑے دی کبڈی، شانی نے پہلے میچ وی نان سٹاپ کبڈیاں پائیاں۔ شانی گھوڑا، شانی گھوڑا، سردار دی پٹھی، سردار دی پٹھی۔ پہلاں وی سردار نے پٹھی پائی آ۔ تاڑی مارو یار سردار واسطے۔ آ جیو گجرا، پوائنٹ سردار اویس گجر دا۔ آہ منڈا لگاتار جپھے لائی جاندا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا۔ ایدھروں کبڈی پائے گا رانا خرم۔ فائنل مقابلہ، زور لگے ہوئے آ دوناں پاسے، اڑفس زور لگدے ہوئے۔ ایدھرلے پاسے کبڈی رانے خرم دے۔ حافظ رضوان گجر دا منڈا شاگرد آ، حافظ کبڈی کلب نال واسطہ۔ اودھر دیکھ را، کہندے بناں ڈھول توں بھنگڑے، دنیا ویہندی کھڑ کھڑ کے۔ پوائنٹ ایس ویلے رانے خرم دا، پوائنٹ رانا خرم جوڑ چکیا۔ چھوٹا جیرو فیر آ گیا، چھوٹا جیرو فیر آ گیا، جیرو دی ریڈ۔ آہ کاکے گجر نال ٹکر ہوئی آ، جیرو نچدا ٹپدا بھنگڑے پاؤندا ہویا پوائنٹ the وادھا کر چکا۔ وڈیاں ٹیماں میدانے آ جاؤ جی، وڈیاں ٹیماں۔ 303 کٹھور کمیٹی ٹیم، استاد سہیل احمد مغل کبڈی کلب اور 357 کالے دی، ایہناں ٹیماں نوں بینتی ہے گراؤنڈے آ جاؤ۔ ایدھر فیر کبڈی والے دی، آہی والیاں دا پت۔ لو ٹکر وجی آ، اللہ خیر کرے، کئی جوواں مر گئیاں ہونیاں وچ۔ لو پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھروں کبڈی، ایدھروں کبڈی، کبڈی، کبڈی لبھدا ہویا شانی گھوڑا۔ آ دیکھ ذرا، ہن سردار فیر موہرے ہو گیا۔ منڈا گجراں دا، منڈا گجراں دا تے شانی گھوڑا۔ پوائنٹ ایس سمیں شانی جوڑ چکا ہے، انگلی کھڑی کر دیا۔ ایدھروں فیر آ گیا ایس سمیں راجپوتاں دا پت، ایس سمیں رانا خرم چڑھ چڑھ کبڈیاں پاؤندا ہویا۔ کون ڈکو، کیہڑا ٹھل پاؤ کہ کنڈیاں دے سنگ پھس گئے، کوئی مترو بڑیویں کھانی۔ رانے دی ریڈ، راجپوت بیتدا ہویا سماں، 30 سیکنڈاں دا سماں، پر رانا کتھے رکدا؟ تاڑی مارو یار رانے واسطے۔ رانا ایدھر آ، اور رانے واسطے انعام ہوئے گا۔ ایس سمیں رانا خرم پوائنٹ the کردا ہویا وادھا۔ راجپوتا ایدھر آ سٹیج تے۔ آ دیکھ ذرا، ایس سمیں منڈا ایکشن بناؤندا ہویا چھوٹا جیرو، پوائنٹ چھوٹے جیرو دا۔ لو پوائنٹ ایس سمیں کہندے کبڈر نے جوڑیا۔ بہت شکریہ جناب چوہدری عبداللہ جنجوعہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں جنہاں نے ساڈے اس کھیڈ میدان نوں چار چند لائے آ۔ ایدھر آ رانا، بجلی دے بل آئے ہوئے، دھیان رکھی دا ہوندا۔ ایدھر۔ اودھرلے پاسے فیر آ دیکھ منڈا، ایس سمیں حمزہ والا، آہ تھاپی وجدی ہوئی۔ والیا ایدھر آ، والیا ایدھر آ۔ چوہدری بشیر والے دا پتر حمزہ والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھروں کبڈی، کبڈی، کبڈی۔ والے ایدھر آ دیکھ، آئے ہائے ہائے، سردارا کھڑدے پیر، سردار اویس گجر، اسد گجر جی تہاڈی برادری دا منڈا، سرداراں دا پت، سردار اویس گجر، گجر، گجر۔ پوائنٹ جاپھی دا۔ جیو گجرا، ایدھر آ، ایدھر آ سردارا۔ آ منڈا فیر رضوان گجر دا شاگرد، سردار نے کہندے عین ٹھل پائی آ ہنڈیاں دے وچکار آ کے۔ سردار اویس گجر آ بلے بلے کروا گیا۔ ایدھر آ، ایدھر آ سردارا۔ بہت شکریہ جناب چوہدری بشیر والا صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ۔ ایدھرلے پاسے کبڈی، کبڈی فیر کہندے رانے خرم دی۔ لو میچ کہندے گرم ہو چکیا، دوناں پاسے جپھے لگدے ہوئے۔ آہی رانا، آہی رانا، پوائنٹ رانے خرم دا۔ ایدھر آ راجپوتا۔ راجپوتا ایدھر آ، چوہدری بشیر والا صاحب اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ پر اودھر کہندے ڈبل ٹچ، استاد سمیع اللہ بگا صاحب اوہناں دا اشارہ۔ پوائنٹ ایس سمیں چھوٹے جیرو دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ چھوٹا جیرو نچدا ٹپدا بھنگڑے پا رہیا۔ ایدھرلے پاسے آ گیا منڈا ایس سمیں حمزہ والا۔ چل وی والیا پا کبڈی، ایس سمیں والے دی ریڈ، والے دا 12 کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، تے لوکاں نے کنگالی کیتی، توں تاں کھول خلاصے دتے۔ طیب وڈھ تے والا، وڈھ تے والا۔ پوائنٹ ہو گیا والے دا۔ آؤ بھائی آؤ، کمیٹی دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے کٹاں کرو۔ 303 کٹھور کمیٹی دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ، مہربانی، استاد کاشف صاحب بلا رہے آ۔ کمیٹی دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ، مہربانی۔ ایدھرلے پاسے فیر سردار فیر موہرے ہو گیا، سردار فیر، سردار، سردار تے ملک وقاص۔ پوائنٹ ملک دا، پوائنٹ اسلم ریڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ بہت شکریہ جناب چوہدری عبداللہ ادریس جنجوعہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ کیمرہ میناں واسطے وی انعام اپڑیا، ریفریاں واسطے وی انعام اپڑیا۔ چوہدری عبداللہ جنجوعہ، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ایدھرلے پاسے کبڈی رانے خرم دی، رانا خرم، رانا خرم تے دوئے پاسے قصائی کردا ہویا ٹرائی۔ پوائنٹ کبڈر دا، رانے نوں ہلے تک جپھا نہیں لگیا۔ ایدھر آ رانا۔ چوہدری بشیر بوالا صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ رانا خرم ایدھر آ گیا فیر۔ چھوٹا جیرو، چھوٹا جیرو، چھوٹا جیرو۔ آہ دیکھ لالا ماردا ہویا، پوائنٹ ہویا چھوٹے جیرو دا، پوائنٹ ہو گیا ایس ویلے کبڈر دا۔ آہی جیرو، آہی جیرو، ایدھر آ جیرو، ایدھر آ جیرو۔ چوہدری اسد گجر ولوں تیرے واسطے ہوئے گا انعام۔ جناب، بہت شکریہ چوہدری بشیر بالا صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا، محبتاں پریتاں شکریہ۔ جناب چوہدری بشیر بالا صاحب، بہت شکریہ۔ چوہدری اسد گجر صاحب اور اوہناں دے نال نال بہت شکریہ جناب چوہدری تراب چیمہ صاحب۔ ایدھر بوالا دنیا نچا گیا۔ پہلے میچ وی نان سٹاپ کبڈیاں پائیاں سی گبھرو نے۔ حمزہ والا انگلی کھڑی کردا ہویا نوجوان۔ فائنل مقابلہ چلدا ہویا، دوناں پاسے تگڑے جپھے لگ رہے آ۔ اک اک نمبر قیمتی آ۔ کچھ وی ہو سکدا، جتو کون چھکدا رہنی آ۔ آ میلہ 303 والا، دھک تاں پینی آ۔ آ گیا شانی گھوڑا۔ اور اج والا میچ لائیو نظارے تکدے ہوئے جناب چوہدری فاروق احمد چیمہ صاحب، چوہدری ظفر علی صاحب حال مقیم کویت، جناب چوہدری نوید گجر صاحب حال مقیم کویت، اور کویت دی دھرتی توں لائیو نظارے تکدے ہوئے۔ پر شانی گھوڑا تے شانی گھوڑا، دوجے پاسے منڈا آ لا تگڑا جپھا پوائنٹ the وادھا کر گیا۔ حافظ رضوان گجر دا مان پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ دسو جی، پوائنٹ، پوائنٹ دسو۔ پہلا ہاف سماپت۔ شانی گھوڑے نوں جپھا لگ چکا، شانی گھوڑے نوں ایس ویلے گبھرو نے جپھا لا دتا۔ لو مغلاں دا پت ایس ویلے کہندے ارمان مغل نے جپھا لایا۔ لو 10 پوائنٹ آ نورپور دے اور 16 پوائنٹ آ حافظ کبڈی کلب 278 بھلور دے۔ تاڑی مارو اک واری تاڑی۔ 10-16۔ جناب میاں راشد صاحب، میاں تیمور صاحب، اوہناں دے کلب دے پوائنٹ ایس سمیں کہندے 16 اور 10 پوائنٹ آ 302 نورپور جٹاں۔ استاد ثناء اللہ مہر دی ٹیم دے پوائنٹ آ 10 اور 16 پوائنٹ آ 278 ریوے بھلور حافظ کبڈی کلب۔ 10-16، 10-16۔ کبڈی پائے گا چھوٹا جیرو۔ چل وی جیرو، پا دے کبڈی۔ لو جیرو دا وارا کہ بھجدیاں نوں ہوندے اکو جیہے بان سوہنیا، اج ٹکریا ہانیاں نوں ہان سوہنیا۔ تے یار بیلی سارے مان کردے، پتہ لگو اج سانبھی ہوئی جان دا۔ جنہاں ماواں دے پت کھیڈن کوڈی، نام ہو جے اچا خاندان دا۔ اپنے گروآں دا، اپنے ماپیاں دا نام چمکاؤندے ہوئے آ گیا چھوٹا جیرو۔ بہت شکریہ جناب چوہدری بشیر احمد والا صاحب 301 والے، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا 500 روپیہ برائے نوسر، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ لو سردار موہرے ہویا، جیرو تے سردار، ایہہ سردار آ، پر جیرو جیرو ہی آ۔ آہ ہی جیرو، تاڑی مارو یار جیرو واسطے۔ آہ گڈیاں گھماؤندا ہویا، پوائنٹ ایس سمیں کہندے چھوٹے جیرو دا ہویا۔ ایدھروں والا فیر آ گیا، والا فیر آ گیا، والا فیر آ گیا۔ آہ وزن دی کبڈی دا لاڑا کبڈی پاؤندا ہویا۔ آہ گبھرو نے کیہڑے پورے پنجاب پاکستان دے وچ جھنڈے گڈے آ۔ پوائنٹ والے دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ آہ والا پریوار دا گبھرو ایس سمیں حمزہ والا انک دا کردا ہویا وادھا۔ ایدھروں آ گیا منڈا ایس سمیں وقاص ملک، وقاص ملک چڑھدی بریس دا منڈا۔ آہ لگا کاکا گجر، کاکا گجر تے وقاص ملک۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ پوائنٹ وقاص ملک دا۔ راجپوت دی ریڈ، استاد سلیم جٹ صاحب نوٹ کیتی کھڑے آ ٹائم۔ ایدھرلے پاسے فیر لو دلاں دیاں دھڑکناں ہوندیاں ہوئیاں تیز۔ کبڈی دے وارے تے رانا خرم۔ چل وی راجپوتا، چل وی راجپوتا، ٹکدی نئیں دنیا، ٹکانی پیندی آ، چڑھدی نئیں گڈیے، او چڑھانی پیندی آ۔ تے مترا بلے بلے ہوندی نئیں، ایہہ کرانی پیندی آ، بلے بلے ہوندی نئیں، ایہہ کرانی پیندی آ۔ لو منڈا شفیق چشتی والے سٹائل ماردا ہویا۔ ایدھر آ راجپوتا۔ چودھری بشیر بالا صاحب اوہناں ولوں انعام جائے گا۔ سردارا، سردارا، زیرو جہاز جے بناؤندا، ایہہ جہاز جے بناؤندا، ایہہ بلے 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 بلے۔ ہن گل کسوٹی بندی ہوئی۔ آئی زیرو، آئی زیرو، آئی زیرو۔ ایہہ باہلیاں بازیاں ماردا، تاڑی مارو یار زیرو واسطے۔ کہ تاڑیاں وجیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا، دنیا پجے سوہریاں نوں، کوئی نام نئیں لیندا ہو بھجیاں دا۔ ایس سمیں زیرو نے کہندے میلہ بنھ دتا، زیرو نے عین گل ٹکانے لا دتی آ۔ ایدھرلے پاسے فیر والا، والا اج رکن دے موڈ وچ نئیں، والا اج رکن دے موڈ وچ نئیں۔ پوائنٹ والے دا ہویا، پوائنٹ حمزہ والا جوڑدا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا شانی گھوڑا، شانی گھوڑا، شانی گھوڑا۔ اور 2 نمبر توں مغل، مغل تے گھوڑا۔ اٹھو مغلا، اٹھو مغلا، مغل تے گھوڑا۔ کہ سنیارے دی ٹک ٹک، او لوہار دی کوئی ٹھاہ، لوہار دی کوئی ٹھاہ۔ آ لوہاراں دا پت، او جیو مغلا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ آ جاپھی کمال کردا ہویا۔ آ لا تکڑا جپھا بلے بلے کرواندا ہویا۔ آؤ جی وڈیاں ٹیماں، آ جاؤ وڈیاں ٹیماں۔ ایدھرلے پاسے رانا خرم فیر آ گیا۔ لو نورپور اور 273 بھلیر دے وچکار ٹکر چلدی ہوئی۔ آ جاؤ مہربانی، ٹیماں آ جاؤ وڈیاں۔ دو دو کبڈیاں باقی آ، وڈیاں ٹیماں آ جاؤ۔ آہ دیکھ رانا خرم پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ رانے خرم دا ہویا۔ وڈیاں ٹیماں آ جاؤ، وڈیاں ٹیماں۔ سردارا زیرو آیا ای۔ سردارا، جے سردار نال ٹکر ہو گئی، فیر پٹاکے پین گے، فیر پٹاکے پین گے، فیر، فیر، فیر۔ آ زیرو، آ زیرو، آ زیرو، آ زیرو، آ زیرو۔ تاڑی مارو یار زیرو واسطے، تاڑی۔ آ زیرو۔ پوائنٹ ایس سمیں زیرو دا۔ آہ تھاپیاں ماردا ہویا زیرو، پوائنٹ the وادھا کردا ہویا۔ زیرو نئیں رکدا اور زیرو بلے بلے کراؤندا ہویا۔ ایدھروں کبڈی فیر والے دی کھیڈ میدان دے وچ۔ لو والے دا وارا، جاپھی کون، جاپھی کون، جاپھی کنی توں، پر والا والا ہوئی جہان اندر۔ لو منڈا کہندے والیاں دا سرا ای لاہ گیا۔ آہ پوائنٹ حمزے والے دا، تاڑی مارو یار والے واسطے تاڑی۔ اودھر زیرو بلے بلے کرا رہیا، ایدھر والا تے رانا خرم کہندے تگڑیاں کبڈیاں پا رہیا۔ آ گیا فیر ملک وقاص، کاکا گجر، چاند جٹ اور نال سردار کھڑا۔ ایس ویلے دیکھیو ٹکر اور لائیو جڑے ہوئے متراں دا دھنواد اے۔ چودھری فاروق احمد چیمہ صاحب، آہ دیکھنا ذرا کاکا گجر تے ملک۔ پوائنٹ ملک دا۔ چودھری ظفر علی صاحب حال مقیم کویت، جناب چودھری نوید گجر صاحب حال مقیم کویت، سواد لیندے ہوئے 303 والی کبڈی کپ دا۔ ایدھرلے پاسے رانا خرم فیر آ گیا۔ لو رانے خرم دی ریڈ، ہلے تک جپھا نئیں لگیا۔ لو رانے نوں جپھا نئیں لگیا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ رانا ایدھر آ، ایدھر آ رانا۔ چودھری عبداللہ جنجوعہ صاحب، چودھری اسد گجر صاحب، ایہناں متراں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ شکریہ جناب چودھری تراب چیمہ صاحب، چودھری علی حسن چیمہ صاحب، چودھری سومی گجر، چودھری فیصل جٹ، چودھری چودھری حسنین چیمہ، چودھری اویس چیمہ۔ رانا ایدھر آؤنا سٹیج تے۔ لو والا فیر آ گیا، والا فیر آ گیا۔ لو والے دی ریڈ، جاپھی کون کمال کرے گا، جاپھی کون ٹرائیاں کرے گا۔ ایس سمیں والا، اوہ پولو پولو پبا نال ودھدا ہویا، اوہ باز وانگوں کھلاریاں ہوئیاں باہاں، عین باہلا تجربہ، عمر چھوٹی آ پر وڈے تجربے دا منڈا مالک آ، آ حمزہ والا، آ ای والا، جیو والیا۔ آ جا والے سٹیج تے، ایدھر آ والیا۔ چودھری بشیر احمد والا صاحب، ایہناں ولوں وی تیرے واسطے انعام جائے گا۔ ایس سمیں والا پریوار دا گبھرو حمزہ والا کھیڈ میدان دے وچ دنیا نچاؤندا ہویا۔ ایدھرلے پاسے فیر آ گیا شانی گھوڑا، شانی گھوڑا، شانی گھوڑا، شانی گھوڑا، شانی گھوڑا تے پٹھی، سردار دی پٹھی، منڈا گجراں دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای بچہ اے، شیر دا ای پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں بڑے بڑے گبھرو۔ آ جیہنوں گجر نے پھڑیا، رج اوہنوں دھوتا ای۔ پوائنٹ ایس سمیں کہندے گجر دا۔ شاذل جٹ آ گیا، ہاف کبڈی کلب، ہاف رضوان گجر دا مان تران۔ ایس سمیں شاذل جٹ، جاپھی چار، جاپھی چار، جاپھی چار، شاذل دی ریڈ، پوائنٹ شاذل جٹ دا۔ آہی منڈا جٹاں دا شاذل جٹ۔ آ جاؤ وڈیاں ٹیماں، آ جاؤ بھائی، میچ مک چلا، صرف دو دو کبڈیاں باقی آ۔ سردارا چیرو آ گیا۔ کون آ گیا؟ جیہڑا جپھا لاوے 500 دتا جانا، پر چیرو، چیرو نہیں اج جپھا کرنا۔ تاڑی مارو یار چیرو واسطے۔ آہی چیرو، آہی چیرو، آہی چیرو۔ چیرو ایدھر آ، چیرو ایدھر آ یار۔ آ چیرو یار، جیہنوں جیہنوں ایہدی کبڈی ودھیا لگی، ایہدے ایکشن ودھیا لگے، تاڑی مار دیو اک واری فیر چیرو واسطے۔ آہی چیرو، آہی چیرو، چیرو ایدھر آ۔ جناب چودھری بلا جنجوعہ اور جناب اوہناں دے نال نال ایدھر بہت شکریہ چودھری حسنین چیمہ، چودھری سومی گجر، چودھری فیصل جٹ، جناب چودھری اسد گجر توکلیا ایرو سٹور والے۔ ہر کبڈی دے ہر جپھے تے نوٹاں دا مینہ پیندا ہویا۔ کبڈی وقاص ملک دی، وقاص ملک 302 نورپور ولوں پاؤندا ہویا کبڈی۔ لو ایس سمیں کہندے وقاص ملک تے دوئے پاسے مغل دی ٹرائی اور پوائنٹ ملک دا، پوائنٹ ایس سمیں وقاص دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا فیر۔ سردارا، گل 1500 تک پہنچ گئی اے۔ جیہڑا جپھا لاوے، چودھری وسیم چیمہ اور رانا دانش اوہناں ولوں 1000 جائے گا اور روپیہ ٹوٹل ملا کے 1500 چودھری عبداللہ جنجوعے دی سنگت ولوں روپیہ 500 جانا، جیہڑا چیرو نوں جپھا لائے گا۔ چیرو دے جپھے تے روپیہ 1500، 1500، 1500۔ کاکا، کاکا، کاکا تے چیرو، کاکا، کاکا تے سہرا اوہ گبھرو آ، سہرا اوہ گبھرو۔ ایدھر آ، ایدھر آ کاکیا، ایدھر آ کاکیا۔ چودھری وسیم چیمہ صاحب، رانا دانش، ایدھر لینا 1000 روپیہ اپنا اودھروں، 500 ایدھروں اور 1000 روپیہ اودھرلے بنے لینا، اودھر۔ ایدھر وی آ بئی۔ آہ 500 روپیہ اور 1000 روپیہ اودھروں چودھری وسیم چیمہ، رانا دانش صاحب۔ ساڈے پروموٹراں واسطے وی تاڑی مارو یار اک واری۔ بہت شکریہ چودھری وسیم چیمہ۔ 1000 دا اپنا پھڑ لا یار، ایہہ تاں نیانیاں دے آ۔ ایدھر فیر، آئے ہائے ہائے، آئے حمزہ والا، پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ حمزے والے دا۔ چودھری وسیم چیمہ صاحب اور رانا دانش صاحب اوہناں ولوں 1000 روپیہ ایس سمیں کاکے گجر واسطے۔ کبڈی وقاص ملک دی۔ چل وی ملک، چل وی ملک، چل وی ملک، پا دے کبڈی۔ جاپھی چار کھڑے آ ایس سمیں۔ چاند جٹ، سردار، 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 آہی منڈا سرداراں دا، سردار اویس گجر۔ ایس سمیں لا تگڑا جپھا، بلے بلے کراؤندا ہویا۔ لو میچ the and. Point دسو جی، پوائنٹ دسو جی، مہربانی۔ 278 دے پلیئر، ایس میچ دی جیتو ٹیم۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ 278 دے پلیئر۔ ایس میچ دے ونر۔ لو، 18 پوائنٹ آ نورپور دے، 31 پوائنٹ آ حافظ کبڈی کلب دے۔ 18-31، 13 پوائنٹاں توں ٹیم جتی آ حافظ کبڈی کلب۔ اور رانے خرم نوں اک جپھا نہیں لگیا۔ آؤ جی بھٹیاں ٹیماں آ جاؤ، اور جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں باہر آ جاؤ۔ لو مبارکباد اے۔ اور رانے خرم نوں اک جپھا نہیں لگیا۔ حمزے والے نے وی عین بلے بلے کرائی اے اور سردار اویس گجر نے تکڑے جپھے لا کے اپنی ٹیم نوں بنایا جیتو۔ اور رانا خرم، حمزہ والا، سردار اویس گجر، کاکے گجر ہوناں دی ٹیم ون۔ جناب میاں راشد صاحب، میاں تیمور صاحب اوہناں دا کلب ونر۔ حافظ کبڈی کلب 278 رے دے پلیئر ونر۔ فائنل دی جیتو ٹیم حافظ کبڈی کلب۔ بچے باہر آؤ جی، بچے باہر آ جاؤ، مہربانی۔ زندے کٹھور اور زندہ باد 65 کلو پار۔ 278 رے دے پلیئر رانا خرم نان سٹاپ کبڈیاں پائیاں۔ حمزے والے نے وی دھن دھن کروائی آ۔ سردار اویس گجر نے تکڑے جپھے لائے آ۔ کاکے گجر گبھروآں نے بلے بلے کرائی۔ مبارکباد آ پورے پروموٹراں نوں، جناب میاں راشد صاحب اور جناب میاں تیمور صاحب۔ وڈیاں ٹیماں آؤ جی، وڈیاں ٹیماں۔ اور لائیو جڑے ہوئے متراں دا وی دھنواد اے۔ اج دا میچ لائیو دکھایا جا رہیا پاک کبڈی ہور اور سپورٹس نواں لاہور، ایہہ یوٹیوب چینلاں تے اج والا میچ دکھایا جا رہیا۔ چوہدری عبداللہ جنجوعہ صاحب، اوہناں ولوں وی انعام ونڈدے پئے آ، بہت شکریہ۔ اور اوہناں دے نال نال چوہدری اسد گجر صاحب توکلی آئرن سٹور والے، چوہدری تراب چیمہ صاحب، چوہدری علی حسن چیمہ صاحب، چوہدری اویس چیمہ، چوہدری حسنین چیمہ، چوہدری سومی گجر، چوہدری فیصل جٹ۔ آہ ٹیم آ گئی ایس سمیں 357 کالو دی۔ آ گیا ایس سمیں آصف والا، آ گیا مبشر گھوڑا، یاسر جٹ، آ گیا نومی جٹ، اور یاراں دا یار ایس سمیں آ گیا کھیڈ میدان دے وچ وقار ملک، وقار کمبوہ، آ گیا شیر ببر توصیف گجر، سپائیڈر مین آف کبڈی ثاقب گجر آ گیا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں دانا جٹ آ گیا، دانا گجر، آ جودی والا گجر آ گیا۔ ایس سمیں بلا جٹ اور گرو سریا جٹ ایس سمیں وچ میدانے۔ شیر ببر استاد میاں سہیل نوں مان اے ایہدی کھیڈ تے۔ 259 رے دے گرو سر دی دھرتی دلہ جٹ آ گیا۔ ایس سمیں رانا جین 85 والا۔ آ 357 کالو دی درویش کبڈی کلب کمیٹی ٹیم۔ آؤ جی ہن کمیٹی ٹیم۔ اور شکریہ ادا کردے ہاں سرپرست اعلیٰ ٹورنامنٹ، جنہاں دیاں وڈیاں کاوشاں، دن رات دی محنت اے اس میلے تے، جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب، سینٹری سٹور آڈا پل۔ ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا۔ استاد محترم استاد میاں سہیل مغل صاحب اوہناں دی یاد دے وچ سجایا ہویا میلہ، ہر سال دی طرح رونقاں لگیاں ہوئیاں۔ استاد سہیل احمد مغل اینڈ آصف حسین چیمہ میموریل کبڈی میلہ، فلڈ لائٹ کبڈی میلہ چلدا ہویا۔ دھرتی 303 کٹھور دی ودھیا ٹکر، ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ اج کہندے 303 کٹھور دی دھرتی۔ کراؤ جی کراؤ، میچ شروع کرو۔ آہ جیہڑے گھٹا اڈاؤندے، ایہناں نوں تاں باہر کڈھو یار۔ اور اور ٹیم آ گئی کمیٹی ٹیم، تاڑی مارو اک واری، تاڑی، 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 کٹھور والیو تاڑی۔ اور ایس سمیں اور دلہ ببر شیر، اور مانو چیمہ آ گیا، کنگ آف گوجرہ، اور نبی احمد چیمہ آ گیا، تاڑی مارو، تاڑی، تاڑی۔ مانو چیمہ آ گیا، صالح افضال چیمہ، محمد علی چیمہ آ گیا، جسمانی چمک رانا فہد آ گیا، چٹو بٹ، اور وچ میدانے شیر ببر شمریز رندھاوا جٹ، حماد جٹ، اکبر خان پٹھان۔ ایس سمیں وچ میدانے علی شیر چٹھا، پنڈ 347 چٹھے۔ کمیٹی ٹیم 303 چیمے کٹھور، استاد سہیل احمد مغل کبڈی کلب۔ اور بہت شکریہ جناب چوہدری اسد گجر صاحب بھٹھے والے، اوہناں دیاں بڑیاں محبتاں، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ اک واری فیر انعام اپڑیا۔ پہلاں وی ڈھیر محبتاں اور شکریہ ادا کردے ہاں چوہدری سجاد احمد چیمہ صاحب، اسٹیج دی بنے زینت جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب اور جناب چوہدری شفقت نواز چیمہ صاحب، جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دے والد محترم، لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ اوہناں دے نال نال بہت شکریہ جناب چوہدری مہربانی، مہربانی، میچ شروع کراؤ۔ اور شکریہ جناب چوہدری عمر ادریس ذیلدار صاحب، A1 state Faisal آباد، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ جناب ملک افضان صاحب، بہت شکریہ۔ میاں عبداللہ صاحب، رحمان جٹ صاحب، جناب چوہدری سمیع جنجوعہ صاحب، 424 کانا کونٹا۔ چلو جی، میچ شروع کراؤ۔ اور لائیو دیکھدے متراں دا وی دھنواد، شکریہ۔ شکریہ چوہدری عبداللہ جنجوعہ صاحب، چوہدری حق نواز وینس صاحب، بہت شکریہ چوہدری فارس خان صاحب، سفیان انور صاحب، چوہدری رمضان بلوچ صاحب، قاسم اسٹیٹ فیصل آباد، سارے متراں دا دھنواد اے۔ فیصل آباد دی دھرتی تے ساڈے کھیڈ میدان دا بنیا شنگار۔ آؤ جی، وادھو بندے باہر آ جاؤ، فائنل میچ شروع ہون جا رہیا۔ ایس میچ دے وچ وی پٹاکے پینے آ دونے پاسے، چوٹی دیاں ٹیماں، چوٹی دیاں کلباں۔ 357 کالو دی بمقابلہ کمیٹی ٹیم۔ ٹیماں لائن اپ کراؤ جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ ہو، ڈھول والیاں۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، line up, line up, line up. ٹیماں لائن اپ ہو جاؤ۔ ساڈے چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال یادگاری ہینڈ شیک کرن گے۔ ڈھول والیاں نوں نیند آؤن لگ گئی لگدا۔ آہا۔ کیہنے کیہنے جانا ہن؟ آہ جیہڑا لایا اکبر خان پٹھان نے جپھا لے، 1000 روپے ایہناں تناں دی طرفوں۔ ایہہ جیہڑے بیٹھے نا پراپرٹی ڈیلر نیں، ایہناں تھوڑا جیہا فیر ای ایہناں نوں ہل جاؤ۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ اچھا جی۔ ایہہ سکول دا سودا نہیں کر۔ 2-4 لکھ باقی۔ 5000 ای بیانہ کر۔ چلو جی، فائنل مقابلہ، فائنل ٹکر۔ چوہدری فاروق احمد چیمہ صاحب، حال مقیم کویت، چوہدری ظفر علی صاحب، چوہدری نوید احمد گجر صاحب، ایہہ کویت والے متراں ولوں اکبر خان پٹھان نوں جیہڑا بندہ جپھا لائے گا، 1000 روپیہ دتا جائے گا۔ 1000 روپیہ اکبر خان پٹھان نوں جیہڑا جاپھی جپھا لائے گا، 1000 روپیہ دتا جائے گا۔ چلو جی، چلو جی، چلو۔ میچ شروع کراؤ جی، مہربانی۔ بہت شکریہ حق نواز صاحب، حق نواز وینس صاحب، اوہناں دے نال نال فارس خان صاحب، مسلم اسٹیٹ فیصل آباد، سفیان انور صاحب، مسلم اسٹیٹ فیصل آباد، رمضان بلوچ صاحب، بہت شکریہ، قاسم اسٹیٹ فیصل آباد، اور اوہناں دے نال نال شکریہ جناب چوہدری عبداللہ جنجوعہ صاحب، A1 state Faisal آباد، شکریہ چوہدری اسد گجر صاحب بھٹھے والے۔ نبی احمد چیمہ، کنگ آف گوجرہ، انشاءاللہ ہر کبڈی تے انعام ہوئے گا۔ نبی احمد چیمہ، کنگ آف گوجرہ۔ کراؤ جی، کراؤ جی، میچ شروع کراؤ۔ ریفری صاحب، میچ شروع کراؤ۔ لائن اپ کرائیے۔ لائن اپ کرانیاں جی ٹیماں۔ لائن اپ کرا، کی لبھنا؟ میچ وی چل ہون دے۔ فیر تہانوں کوئی فائدہ نہیں نا دینا۔ چلو۔ ہاں۔ نبی احمد کیہڑا ایہناں چوں؟ میں اللہ دی قسم پیسے دے دتے آ۔ کی؟ ساریاں نوں دس۔ آہ جیہڑا۔ نام تے۔ نہیں، نہیں، اوہ جیہڑا نیلے کچھے والا۔ ایہہ پٹھان۔ پنجابی ایہہ؟ ایہہ ساہی۔ ایہدے تے تیرا 2000۔ چلو جی، چلو جی، چلو جی۔ آنڈا پرانا کوئی۔ لو، فائنل مقابلہ، فائنل ٹکر، 303 کٹھور بمقابلہ 357 کالودی۔ مینوں نہیں، مانا ہی نال تے ہور پتہ نہیں کون۔ اوہناں نوں لے جی۔ اور نبی احمد چیمے دی ہر کبڈی تے انشاءاللہ انعام ہوئے گا۔ شیر ببر نبی احمد چیمہ۔ کراؤ جی، شروع کراؤ۔ استاد کاشف جی، شروع کراؤ میچ۔ فائنل مقابلہ، فائنل ٹکر۔ اور زندہ باد جناب چوہدری اسد گجر صاحب، توکلی iron store and marble factory, اوہناں ولوں انشاءاللہ ہر جپھے تے ہر کبڈی تے انعام ہوئے گا۔ اور جناب چوہدری علی حسن چیمہ صاحب، توکلیہ برکس کمپنی بھٹھے والے، اوہناں ولوں وی انشاءاللہ انعام ہوئے گا۔ چوہدری علی حسن چیمہ اور جناب چوہدری اسد گجر، توکلیہ iron store and marble factory, ہر کبڈی تے ہر جپھے تے انشاءاللہ انعام ورن گے۔ ثمر ولوں؟ ثمر راجپوت؟ نہیں، راجپوت۔ 357 کالودی والے ثمر ولوں ثاقب گجر دے جپھے تے ہوئے گا روپیہ 2000۔ ثاقب گجر دے جپھے تے 2000 روپیہ ثمر ولوں دتا جائے گا۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں ثاقب گجر دے جپھے دا 1000 اور سٹیج تے وی انعام ہوئے گا۔ ثاقب گجر دے جپھے تے روپیہ 5000 دے لگ بھگ اکٹھا ہونا۔ اور ایس سمیں کہندے فائنل مقابلہ 357 کالودی اور 303 کٹھور، دوناں کلباں دے وچکار ٹکر ہون جا رہی آ۔ چوہدری اسد گجر، توکلی iron store and marble factory, اوہناں ولوں ہر جپھے تے ہر کبڈی تے انشاءاللہ انعام دتا جائے گا۔ لو، پہلی کبڈی کنگ آف گوجرہ۔ لو، ایس سمیں کہندے، لو، ادھروں کبڈی پائے گا کنگ آف گوجرہ، پہلی کبڈی۔ چل وی کنگ آف گوجرہ، آ نبی احمد چیمہ، نبی احمد چیمہ، تے والا، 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 تے چیمہ، پوائنٹ ایس سمیں چیمے دا، تاڑی مارو چیمے واسطے۔ آ کنگ آف گوجرہ، ادھر آ کنگ نبی احمد، ادھر آ۔ فارس خان صاحب، اوہناں دے نال نال سفیان انور صاحب، بہت شکریہ۔ حق نواز وین صاحب، اوہناں ولوں جائے گا انعام۔ اور جناب چوہدری اسد گجر صاحب، توکلی آئرن سٹور والے، اوہناں ولوں ہر کبڈی تے ہر جپھے تے انعام آ۔ کبڈی دلے جٹ دی، فارس خان صاحب، اوہناں ولوں ہر جپھے تے انعام آ۔ جیہڑی ٹیم دا جاپھی وی جپھا لائے گا۔ اور رانا فہد، جسمانی چمبک، استاد علی رندھاوے دا مان، نیشنل کبڈی سٹار رانا فہد تے دلہ، پوائنٹ دلے دا۔ شالا وچ تے کھلوتا نہیں۔ لو سالے دے ہر جپھے تے انشاءاللہ رانا دانش صاحب مسقط والے، اوہناں ولوں 500 روپیہ دتا جائے گا۔ اور سالے دے ہر جپھے تے 500۔ ایدھرلے پاسے، آئے ہائے، آ لگے دھانا جٹ، دھانا جٹ تے شمریز رندھاوا۔ آ دھانا جٹ تے پوائنٹ ہویا رندھاوے دا، پوائنٹ رندھاوے جٹ دا۔ ہر پوائنٹ تے انعام اے، ہر جپھے تے، ہر کبڈی تے۔ آ جا رندھاوے ایدھر۔ چودھری اسد گجر صاحب، توکلیہ iron store and marble factory, اوہناں ولوں ہر کبڈی تے ہر جپھے تے انعام ودھدے پئے آ۔ کبڈی پائے گا وقار کمبوہ۔ پچھلے میچ وی منڈے نے نان سٹاپ کبڈیاں پائیاں۔ وقار کمبوہ، کمبوہ، کمبوہ تے چٹو بٹ، چٹو بٹ تے وقار۔ پوائنٹ کبڈر دا، استاد سلیم جٹ دا اشارہ، پوائنٹ کبڈر دے حصے جڑدا ہویا۔ شکریہ رمضان بلوچ صاحب اور بہت شکریہ رمضان بلوچ صاحب، سفیان انور صاحب، فارس خان صاحب۔ ایدھرلے پاسے آ گیا فیر آہ منڈا کہندے اکبر خان پٹھان۔ چل وی پٹھانا، چل وی پٹھانا، چل وی پٹھانا، چل وی پٹھانا، پا دے کبڈی۔ جیہڑا جپھا لائے گا، اوہنوں وی روپیہ 1000 جانا۔ پر پوائنٹ اکبر خان پٹھان دا۔ آ جا پٹھانا، ایدھر آ۔ پٹھانا، تیری ہر کبڈی تے ببر شیرا انعام آ۔ آہ 303 کٹھور والا کبڈی کپ چلدا ہویا۔ استاد سہیل احمد مغل کبڈی کپ، کبڈی پائے گا رانا جین۔ 85 والا، 85 والا، 85 والا رانا، 85 والا رانا۔ تے ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ ہے کبڈر دا، پوائنٹ ایس سمیں راجپوت دا، پوائنٹ ریڈر دے حصے۔ کبڈی فیر آ کنگ آیا ای، king of Gojra, king of Gojra, king of Gojra, نبی احمد چیمہ، دانا جٹ شرشمیر والا، شرشمیر والا تے کنگ۔ تاڑی مار دیو کنگ واسطے۔ آ جا کنگ، آ جا، ایدھر آ کنگ۔ عمر ذیلدار۔ ہاں جی۔ لو ایدھرلے پاسے فیر 79 والا مانی، چل وی مانی، پا دے کبڈی۔ استاد پیرو گاڈر دیاں کرائیاں ہوئیاں محنتاں، پر کہندے ٹکر راجپوت دے نال۔ او جی رانا، رانا فہد، او دھکے دے اوہدا، پوائنٹ رانے فہد دا۔ آ جا راجپوتا سٹیج تے۔ ایدھر آ، فارس خان صاحب بیٹھے ہوئے آ، اوہناں ولوں انعام جائے گا۔ اور جناب سفیان انور صاحب، حق نواز فیض صاحب، اوہناں ولوں انعام ودھنے آ۔ ہر جپھے تے انعام آ، ایہناں ولوں انعام آ۔ چودھری اسد گجر۔ اور ایس سمیں کہندے اج دے مکھ، اج دے پردھان جناب عمر ادریس ذیلدار صاحب، A1 state Faisal آباد، اور جناب ملک افضان صاحب غلہ منڈی فیصل آباد والے، میاں عبداللہ صاحب پنجاب پولیس فیصل آباد، چودھری رحمان جٹ اور جناب چودھری سمیع جنجوعہ۔ تسیں علی حسن آ؟ نہیں، میں عبداللہ ہاں۔ علی حسن آئے۔ لو ایدھرلے پاسے اج دے چیف گیسٹ ساڈے سٹیج دی بندے ہوئے زینت۔ بہت شکریہ جناب عمر ادریس ذیلدار صاحب، ولٹن زندہ باد۔ بہت شکریہ اج دے مکھ، اج دے پردھان، سٹیج دی بندے ہوئے زینت جناب چودھری عمر ادریس ذیلدار صاحب، ملک افضان صاحب، میاں عبداللہ صاحب، رحمان جٹ صاحب، چودھری سمیع جنجوعہ صاحب۔ واہ جی واہ۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ ایدھرلے پاسے فیر کبڈی بلے دی اور چیف گیسٹ سٹیج دی زینت بندے ہوئے، اپنیاں محبتاں کیتیاں سانجھیاں، ایس کھیڈ میلے نوں لایا چار چند۔ آہا، دوئے پاسے فیر رانا، رانا تے دلہ، رانا تے دلہ۔ پوائنٹ کہندے، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ دلے دا۔ او جیو دلیا، آ جا دلے، آ جا۔ پوائنٹ دلے دے حصے جڑدا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، فیر کبڈی تے اکبر خان پٹھان۔ ڈھول والے بس کریاں۔ شکریہ جناب چودھری عمر ادریس ذیلدار صاحب، ایدھر جناب چودھری اسد گجر، توکلی آئرن سٹور، اوہناں ولوں ہر کبڈی ہر جپھے دے انعام آ۔ کبڈی، کبڈی اکبر خان دی، اور لگے ثاقب گجر، پر پوائنٹ اکبر خان پٹھان دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ آہ فائنل مقابلہ چلدا ہویا۔ کبڈی دے والے تے فیر آ گیا وقار کمبوہ، وقار کمبوہ۔ چوہدری عمر ادریس ذیلدار صاحب، A1 estate Faisal آباد، ملک افضان صاحب غلہ منڈی والے آف فیصل آباد، میاں عبداللہ صاحب آفیسر پنجاب پولیس فیصل آباد، رحمان جٹ صاحب، چوہدری سمیع جنجوعہ صاحب اسٹیج دی زینت بنے آ۔ چٹو بٹ، چٹو بٹ جی، او بٹا ایدھر آ، بٹا ایدھر آ۔ فارس خان صاحب کہندے جنے جپھے لگن گے اونے انعام دتے جان گے۔ دوناں ٹیماں دا جیہڑا جاپھی جپھا لائے گا۔ چوہدری جواد فاروق چیمہ صاحب، اوہناں ولوں وی انعام آ۔ لو نبی احمد دی ریڈ، لو نبی دی ریڈ آئی، کنگ آف گوجرہ۔ تاڑی مارو یار کنگ آف گوجرہ واسطے۔ آیا کنگ آ نبی احمد چیمہ۔ چیمیا ایدھر آ، تیری ہر کبڈی دے انعام آ، تیری ہر کبڈی دے انعام ودھدے پئے آ۔ چوہدری فاروق احمد چیمہ صاحب، چوہدری نوید احمد گجر صاحب، چوہدری ظفر علی صاحب، اوہناں ولوں وی چیمے دی ہر کبڈی تے انعام آ۔ لو کھڑدے ہوئے پیر، پوائنٹ ایس سمیں رانے زین دا، پوائنٹ ایس سمیں کمانڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے۔ چوہدری اسد گجر صاحب ایدھر وی آن سٹیج تے۔ تاڑی مارو یار کنگ واسطے تاڑی۔ چوہدری عمر ادریس ذیلدار صاحب لہندے اس وقت فیر کبڈی دا اپنی شرکت نوں یقینی بنایا۔ شکریہ چوہدری اسد گجر صاحب، توکلی آئرن سٹور، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ اک واری فیر انعام اپڑیا۔ شکریہ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب۔ ایدھر آ دلے، آ دلہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں دلے دا۔ شکریہ چوہدری سجاد احمد چیمہ صاحب۔ ایدھر آ چوہدری علی حسن چیمہ صاحب بھٹھے والے، اوہناں دیاں بڑیاں محبتاں جنہاں نے اپنی شرکت نوں یقینی بنایا، اوہناں ولوں انعام ودھدے پئے آ۔ کبڈی مانی 79 والے دی، 79 والا، 79 والا، پتلا پتنگ شریر آ۔ او چیمہ تے مانی 79 والا۔ ایس سمیں کہندے استاد بگے دا اشارہ، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ کمانڈر دا۔ لو کہندے لائنوں باہر ہویا منڈا۔ آیا مانی، مانی 79 والا۔ ایس سمیں تکڑے انک دا وادھا کردا ہویا۔ چوہدری اسد گجر صاحب، اوہناں ولوں انعام جائے گا۔ محمد علی چیمہ اور مانو دے ہر جپھے دے انشاءاللہ 500 روپیہ جائے گا۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب اوہناں ولوں، چوہدری وسیم چیمہ صاحب اوہناں ولوں وی انعام لگے ہوئے آ۔ رانا دانش صاحب مسقط والے، اوہناں ولوں سالے دے جپھے دے 500 جائے گا۔ کبڈی پائے گا ایس سمیں کہندے فیر میدان دے وچ منڈا گجراں دا، چل وی مانو، لقمان چیمہ صاحب اوہناں ولوں مانو دے جپھے تے روپیہ جائے گا 500۔ جاپھی کون؟ او مانو، آئے ہائے، او شندا کچھر پوائنٹ the وادھا کر گیا۔ آیا گجرا، چوہدری اسد گجر صاحب، توکلی iron store and marble factory, اوہناں ولوں اج نوٹاں دا مینہ پیندا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا فیر اکبر خان پٹھان، جیہڑا جاپھی جپھا لا گیا، روپیہ جائے گا 1000۔ اکبر خان پٹھان دی ریڈ، ریڈ۔ چوہدری عمر ادریس ذیلدار صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ کھڑے متھے، کھلیاں باہاں، ویلکم۔ آہ دیکھ پٹھان، پٹھان تے والا۔ پوائنٹ ایس سمیں پٹھان دا۔ جی پٹھانا، پٹھانا ایدھر آ، ایدھر آ۔ اوہ ملک کبڈی کلب ولوں وی منڈا پکا کھیڈدا۔ ایس سمیں کہندے اکبر خان پٹھان۔ ایدھرلے پاسے فیر کبڈی، وقار کمبوہ۔ چل وی کمبوآ، مانو چیمے دے جپھے تے روپیہ 500۔ چوہدری لقمان چیمہ صاحب اوہناں ولوں جانا، پر رانا کہندا، رانا کہندا، رانا کہندا میں ڈکاں گا۔ لو سواد کھیڈ کبڈی دا۔ آئی راجپوت اور رانا ایس سمیں کہندے فہد جسمانی چمک۔ رانا ایدھر آ۔ چوہدری اسد گجر اور جناب چوہدری علی حسن چیمہ صاحب بھٹھے والے، اوہناں ولوں جائے گا انعام۔ چوہدری جواد فاروق چیمہ صاحب اوہناں ولوں کنگ آف گوجرہ واسطے انعام ہونا۔ ایدھر وی چوہدری اسد گجر صاحب، فارس خان صاحب، بہت شکریہ۔ نوٹاں دی بارش، مایا دے گپھے، اور شکریہ ادا کردے آں حق نواز وینس صاحب، فارس خان صاحب، سفیان انور صاحب۔ ایدھر آ، ایدھر آ نبی احمد چیمہ، کنگ آف گوجرہ، پوائنٹ the کیتا وادھا۔ ایس سمیں کہندے شیر ببر کنگ آف گوجرہ بلے بلے کرواؤندا ہویا، نان سٹاپ کبڈیاں پاؤندا ہویا۔ پوائنٹ دسو جی، کنگ ایدھر آ سٹیج تے۔ کنگ ایدھر آ سٹیج تے۔ اور استاد سہیل احمد مغل صاحب اور آصف حسین چیمہ بائی جی، اوہناں دی یاد دے وچ میلہ کروایا، مہربانی آ۔ اعوذ باللہ۔ ایس سمیں ہاف سماپت۔ 357 کالو دی دے پوائنٹ آ 9، 14 پوائنٹ آ۔ تاڑی مارو تاڑی۔ 9-14۔ استاد گامی صاحب، استاد سمیع اللہ بگا صاحب۔ توکلیہ iron store and marble factory. ایدھرلے پاسے کہندے پٹھی پے گئی آ۔ حافظ لقمان، اوہناں ولوں انعام ورنے آ۔ لو ایس سمیں کہندے مانو چیمہ، آئے چیمیا، آئے ہائے ہائے ہائے۔ پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس سمیں دلے جٹ دا، پوائنٹ ہو گیا 357 کالو دی دا۔ دلے آ جا۔ ہر کبڈر، ہر جافی واسطے انعام آ۔ آہ 303 والا کبڈی کپ چلدا ہویا۔ لو دلے دی کبڈی تے چوہدری جواد چیمہ صاحب، اوہناں ولوں انعام آ۔ کبڈی دلے دی، دلے دی، دلے دی ریڈ۔ 303 والا دلہ اور جافی ایس سمیں ثاقب گجر کنی تے توصیف گجر، ثاقب گجر دے جپھے تے۔ آہ شرطاں لگیاں ہوئیاں، شرطاں لگیاں ہوئیاں، پر تاڑی مارو یار دلے واسطے تاڑی۔ آئی 303 والا دلہ، استاد کاشی دا مان۔ دلیا ایدھر آ، ایدھر آ۔ جناب جواد چیمہ صاحب، اوہناں ولوں انعام جائے گا، فارس خان صاحب، اوہناں ولوں انعام جائے گا، جناب چوہدری عمر ادریس ذیلدار، اوہناں ولوں جائے گا انعام، چوہدری اسد گجر، چوہدری شفقت احمد چیمہ صاحب، بہت شکریہ، چوہدری سجاد چیمہ صاحب، زندہ باد لوگو، حوصلہ کھیڈ کبڈی دا، چوہدری عمر ادریس ذیلدار، پوری سنگت نوں خوش آمدید، شکریہ جناب۔ ایدھرلے پاسے فیر کبڈی، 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 کنگ دی، کنگ دی، کنگ دی، کنگ دی، کنگ دی، کنگ دی ریڈ۔ پر کہندے توصیف گجر، توصیف گجر لوکو بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جائے پچھے، فیر نہ چھڈدا کھیہڑا جی، فیر نہ چھڈدا کھیہڑا جی، توصیف گجر۔ آ جیو گجرا، پوائنٹ توصیف گجر دا۔ گجرا ایدھر آ جا، آ جا گجرا، ایدھر وی گجر کھڑے آ۔ چوہدری اسد گجر، توکلیہ iron store and marble factory والے، اوہناں ولوں وی انعام آ، چوہدری نعمان چیمہ صاحب۔ اور ایدھر جائے گا انعام جناب، ایس سمیں ساڈے مکھ، ساڈے پردھان جناب حق نواز بینس صاحب، فارس خان صاحب، سفیان انور صاحب۔ پر اودھر فیر محمد علی چیمے دے جپھے تے 500 لگیا ہویا۔ حافظ لقمان صاحب، اوہناں ولوں وی 500 دتا جانا۔ چوہدری نعمان چیمہ صاحب، اوہناں ولوں وی 500۔ آہ منڈا چیمیاں دا، آہ منڈا چیمیاں دا۔ آ جیو چیمیا، محمد علی چیمہ۔ آ جا چیمیا، سٹیج تے آ جا۔ آئی محمد علی چیمہ۔ ایدھرلے پاسے آ گیا شمریز رندھاوا، 207 والا منڈا۔ چل وی جٹا پا کبڈی۔ شمریز رندھاوا، رندھاوا جٹ۔ ایدھرلے پاسے فیر پوائنٹ ہو گیا شمریز دا۔ آ جا شمریز۔ رندھاوا جٹ ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ کبڈی یاسر جٹ دی، 85 والا جٹ، 285 دی دھرتی۔ آ لگے سالے۔ آئے ہائے وسیم چیمہ جی، دیکھو ذرا۔ اور رانا دانش صاحب، اوہناں دا فیورٹ جافی۔ اور پوائنٹ ایس سمیں ہویا کبڈر دا، پوائنٹ ہویا ریڈر دا۔ لو نوٹاں دا مینہ پیندا ہویا۔ 303 کٹھور دی دھرتی تے بلے بلے ہوندی ہوئی۔ آ گیا فیر ایس سمیں منڈا آ پٹھاناں دا، چل وی پٹھانا، اکبر خان پٹھان۔ اور شکریہ چوہدری عمر ادریس ذیلدار صاحب، ملک افجان صاحب، میاں عبداللہ صاحب، رحمان جٹ صاحب، ساڈے چیف گیسٹ اپنے آ۔ ایدھر دانا جٹ، دانا جٹ تے پوائنٹ کبڈر دا۔ آئی پٹھان یار، دوسرا میچ کھیڈ رہیا، ہالے تک جپھا نہیں لگیا۔ تاڑی مارو تاڑی۔ انیس سیما کھوہ والے، اوہناں ولوں انعام جائے گا۔ ایدھر آ پٹھانا، پٹھانا ایدھر آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی آ دلے دی، دلے دی کبڈی تے چٹو بٹ۔ آ دلہ پوائنٹ the وادھا کر گیا، 259 گروسر والا دلہ۔ ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ دلیا ایدھر آ، دلیا ایدھر آ۔ کبڈی دلہ ایس سمیں کٹھور والا۔ چل وی، چل وی لقمان چیمہ، جواد چیمہ، اوہناں ولوں انعام جانا۔ حافظ لقمان صاحب، اوہناں ولوں وی انعام لگے ہوئے آ۔ دلے دی ریڈ تے ہن کون ڈکو، کیہڑا ٹھل پائے گا دلے نوں؟ ثاقب گجر دے جپھے تے وی شرطاں لگیاں ہوئیاں، پر ڈبل ٹچ۔ پوائنٹ کبڈر دا ہو گیا جی۔ ایدھر آ دلیا، چودھری علی حسن چیمہ صاحب، چودھری تراب چیمہ صاحب، اوہناں ولوں انعام جائے گا۔ چودھری علی حسن چیمہ صاحب، توکلیہ ورکس کمپنی بھٹے والے، شکریہ۔ چودھری اسد گجر، توکلیہ آئرن سٹور۔ ایدھرلے پاسے فیر، آئے ہائے ہائے، کہ کنڈیاں دے سنگ پھس گئے۔ ایہہ رانے تے رانا، رانا فہد تے رانا زین۔ پوائنٹ رانے زین دا۔ تاڑی مارو یار راجپوت واسطے۔ 85 والا رانا۔ آ جا راجپوتا، آ جا سٹیج تے۔ جائے گا انعام رانے زین واسطے۔ ایدھر کبڈی فیر، کبڈی، کبڈی شمریز رندھاوے دی۔ پوائنٹ رندھاوے دا ہویا، پوائنٹ ایس ویلے کبڈی دا ہویا اور پوائنٹ دا کر گیا وادھا کبڈی 79 والے مانے دے۔ استاد پیرو گاڈر دا جاپھی، پیرو گاڈر دا منڈا شاگرد آ، جاپھی چار، استاد سہیل احمد مغل۔ کبڈی کپ چلدا ہویا۔ لو ایس ویلے 79 والا مانی، مانی دی ریڈ، مانی دی ریڈ، چٹو بٹ، چٹو بٹ، نورپوریا بٹ، نورپوریا بٹ۔ اوپن نمائندگی کردا ہے 303 ولوں۔ پوائنٹ چیمہ کبڈی کلب دا۔ پوائنٹ ایس ویلے چٹو بٹ the ہویا۔ چٹو ایدھر آ، چٹو ایدھر آ سٹیج تے۔ چیمہ ریئل اسٹیٹ فیصل آباد، علی شیر چیمہ صاحب کبڈی دا لائیو جڑے ہوئے متراں دا دھنواد ہے۔ دلہ، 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 چودھری ساجد فاروق چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا انعام دلے دی ریڈ تے۔ پر، پر، پر ہن گل کسوٹی بن گئی آ کہ کنڈیاں دے سنگ پھسن والی گل۔ ایس ویلے پے گئیاں کڑماں والیاں جپھیاں، لگدے ہوئے زور، لگدے ہوئے زور، زور، زور۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس ویلے دھانے جٹ دا۔ آ جا جٹا سٹیج تے۔ ایدھر آ، ایدھرلے پاسے فیر کبڈی یاسر جٹ، فارس خان صاحب اوہناں ولوں انعام جاندے پئے آ۔ ایدھرلے پاسے یاسر جٹ دا وارا تے جاپھی، جاپھی کہندے چیمیاں دا پت، اٹھو چیمیاں، اٹھو چیمیاں، مانو چیمہ تے یاسر جٹ۔ تاڑی مارو یار دوناں واسطے تاڑی۔ ایدھر آ جٹا سٹیج تے۔ ایدھر آ۔ حافظ لقمان صاحب، اوہناں ولوں وی تیرے واسطے انعام جائے گا۔ بہت شکریہ حافظ لقمان صاحب، اوہناں ولوں وی یاسر جٹ واسطے انعام۔ ایدھر اگے وی چودھری اسد گجر صاحب، اوہناں ولوں وی نوٹاں دی بارش ہوندی ہوئی۔ فارس خان صاحب، بہت شکریہ۔ حق نواز وینس صاحب، القاسم اسٹیٹ فیصل آباد، پوائنٹ اکبر خان پٹھان دا۔ شکریہ جناب سفیان انور صاحب، بہت شکریہ۔ چودھری عامر چیمہ صاحب، علی شیر چیمہ صاحب، فہد چیمہ صاحب، جناب چودھری عمر ادریس ذیلدار، اور سٹیج دی بنی رونق۔ ایدھرلے پاسے پوائنٹ ہے کبڈر دا۔ بہت شکریہ چودھری سجاد احمد چیمہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا۔ چودھری سجاد چیمہ صاحب لیندے ہوئے سواد۔ ایدھروں فیر کبڈی، شکریہ چودھری شفقات احمد چیمہ صاحب۔ آ گیا کنگ آف گوجرا، کنگ آف گوجرا، اور لگا ای گجر، گوجرا، گوجرے والا کنگ تے ثاقب گجر ننگل والا، ثاقب گجر تے کنگ۔ تاڑی مارو یار کنگ واسطے۔ چودھری ساجد فاروق چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا انعام کنگ آف گوجرا واسطے۔ پر پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ آ جا گجرا، ایدھر آ۔ اور ثاقب گجر ایس سمیں کہندے تکڑے انگ دا وادھا کیتا۔ چودھری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں 500 روپیہ لگیا ہویا جے جپھے تے، 500 روپیہ انعام دتا جائے گا۔ ثاقب گجر، چودھری اسد گجر اور جناب چودھری علی حسن چیمہ صاحب بھٹے والے، اوہناں ولوں وی انعام۔ اور شکریہ سارے متراں دا جنہاں نے اپنی شرکت نوں یقینی بنایا۔ کبڈی ایس ویلے شمریز رندھاوے دی، چودھری عمر ادریس ذیلدار صاحب ویہندے پئے آ کھیڈ کبڈی دا نظارہ، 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 پر کہندے لالا ماردا ہویا رندھاوا۔ پوائنٹ ایس سمیں رندھاوے دا، پوائنٹ ہو گیا کمیٹی ٹیم 303 چیمے کٹھوڑ دا۔ فائنل مقابلہ چلدا ہویا، فائنل ٹکر آ کہ فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ فائنل میچ آ مترو، پٹاکے پین گے۔ لو پٹاکے پئی جاندے آ۔ ملک رمضان صاحب، میاں عبداللہ صاحب، عمر ادریس ذیلدار صاحب، A1 state Faisal آباد۔ سالے چیمہ لگا ای، اور سالے چیمہ، سالے چیمہ، سالے چیمہ، 303 والا، 303 والا چیمہ۔ بلے، بلے، بلے۔ چوہدری وسیم چیمہ، رانا دانش فرام مسقط۔ واہ جی واہ، آہا، آہا، آہ سواد، آہ سواد کھیڈ کبڈی دا۔ ڈھول والیا سنیں، ایدھر آ، ایدھر آ۔ جناب چوہدری حق نواز وینس صاحب، فارس خان صاحب اور جناب سفیان انور صاحب، روپیہ جائے گا 700-800-900۔ شکریہ چوہدری عمر ادریس ذیلدار صاحب، اوہناں ولوں وی نوٹاں دا مینہ پیندا ہویا۔ کبڈی مبشر گھوڑے دی، مبشر گھوڑا، آئی گھوڑا، آئی گھوڑا، آئی گھوڑا، آئی گھوڑا، آئی گھوڑا، آئی گھوڑا۔ وائیڈ ہویا گھوڑے دا۔ شکریہ جناب۔ ایس سمیں اج دے چیف گیسٹ، اوہناں ولوں اک واری فیر کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ حق نواز وینس صاحب، القاسم اسٹیٹ فیصل آباد۔ کنگ فیر آ گیا، کنگ فیر آ گیا، کنگ فیر آ گیا۔ گجر، گجر تے کنگ، پوائنٹ کنگ دا۔ آ جا کنگ، آ جا کنگ۔ چوہدری ساجد فاروق چیمہ سعودی عربیہ، اوہناں ولوں جائے گا انعام کنگ آف گوجرہ نبی احمد چیمے واسطے۔ بھج کے سٹیج تے بھج کے۔ شکریہ جناب چوہدری عمر ادریس ذیلدار، A1 state Faisal آباد۔ لیندے سواد کھیڈ کبڈی دا۔ لو، ایس سمیں کنگ آف گوجرہ واسطے جائے گا انعام۔ پوائنٹ دسو جی، پوائنٹ۔ آہ کپ توڑ دینے ایدھر، آہ کپ ٹٹ جانے۔ ایدھر آ چیمے ایدھر۔ چوہدری اسد گجر، چوہدری سومی گجر، چوہدری فیصل جٹ، اور شکریہ ادا کردے ہاں جناب چوہدری اسد گجر، توکلی آئرن سٹور۔ ٹیماں لائن اپ ہو جی، لائن اپ۔ ٹیماں لائن اپ۔ چوہدری عمر ادریس ذیلدار، اوہناں دے نال نال میاں عبداللہ صاحب، میاں فیضان صاحب یادگاری ہینڈ شیپ کرن گے۔ دوناں ٹیماں نوں بینتی ہے بھائی، لائن اپ ہو جاؤ، لائن اپ۔ اکبر خان پٹھان آوے جی سٹیج تے۔ اور شکریہ جناب چوہدری فیصل جٹ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ چوہدری سومی گجر 285 سعودی عربیہ والے، چوہدری حسنین چیمہ صاحب، چوہدری اویس چیمہ صاحب، چوہدری عبداللہ ادریس جنجوعہ صاحب، چوہدری اسد گجر صاحب، توکلی iron store and marble factory, Chaudhry تراب چیمہ صاحب، چوہدری علی حسن چیمہ صاحب، توکلیہ ورکس کمپنی، اوہناں دیاں بڑیاں محبتاں، جنہاں نے آ کے ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ سب دا دھنواد، سب دا شکریہ۔ اور اج دے چیف گیسٹ جناب عمر ذیلدار صاحب، عمر ادریس ذیلدار، اوہناں ببر شیراں دے نال کرن گے ہینڈ شیپ۔ ریفری ایدھر آؤن، ریفری۔ استاد بگا جی ایدھر آؤ، استاد بگا۔ چوہدری اسد گجر صاحب، اوہناں ولوں جائے گا ریفریاں واسطے انعام۔ بہت شکریہ چوہدری اسد گجر، توکلیہ آئرن سٹور۔ کیمرہ مین رہ گئے گجر صاحب، گھوریاں وٹن ڈئے مینوں۔ کیمرہ مین دو آ جی۔ بہت شکریہ سپورٹس نواں لاہور اور پاک کبڈی ہور، اور شکریہ ادا کردے ہاں جناب چوہدری اسد گجر صاحب، اوہناں ولوں وڈے نوٹاں دی بارش ہوئی آ۔ چوہدری اسد گجر صاحب، توکلیہ iron store and marble factory, Chaudhry علی حسن چیمہ۔ او یار، ہیلو، او بھائی، او کیمرہ لگا یار، کیہڑے کم لگے؟ اسیں آنے ہونے آں تہاڈی دکان تے۔ ہلا لا، کون جتیا؟ آ پراں کر دے، اے، او آ پراں کر، توڑ دے یار۔ کیمرہ سٹ دینا نیانے۔ 26-21، 21 پوائنٹ 357 کالو دے اور 26 پوائنٹ آ کمیٹی ٹیم دے۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ شکریہ جناب چوہدری عمر ادریس ذیلدار صاحب، سٹیج دی زینت بنے آ۔ ویل ڈن، زندہ باد ملک فیضان صاحب، بہت شکریہ میاں عبداللہ صاحب، رحمان جٹ صاحب، سمی جنجوعہ صاحب۔ بھائی ڈھول والے، سنیں گل۔ ہاں، توڑ دے ایہنوں۔ او ڈگ پینا توں۔ ایداں ای توڑ دے کھچ کے۔ کھمبا سٹ لینا تسیں۔ کھمبا ٹٹ جانا۔ ایتھوں پھڑ کے توڑ یار۔ او دندی وڈھ ایہنوں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ چلو جی، چلو جی، چلو جی، آؤ جی، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ، مہربانی۔ اور بار بار شکریہ ادا کردے آں چوہدری اسد گجر، توکلی آئرن سٹور اینڈ ماربل فیکٹری، سمندری روڈ، گوجرہ، جنہاں نے آ کے ساڈے کھیڈ میدان نوں چار چند لائے آ، وڈے نوٹاں دی بارش کیتی آ۔ شکریہ چوہدری عمر ادریس، ذیلدار A1 state Faisal آباد، ملک افضان صاحب غلہ منڈی والے، اور شکریہ جناب میاں عبداللہ صاحب۔ آؤ جی، مہربانی، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ، مہربانی۔ شکریہ جناب چوہدری شفقت احمد چیمہ صاحب، چوہدری شفقت نواز چیمہ صاحب، اور بہت شکریہ اج دے چیف گیسٹ جناب چوہدری ارشد محمود چیمہ صاحب، ابرار فاروق چیمہ صاحب، فرحان فاروق چیمہ صاحب۔ سب توں پہلاں میچ کھیڈے نا ساڈے، اوہدا کپتان عمر۔ عمر آوے جی۔ جیہڑا چھوٹا میچ ہویا، 303 کٹھور نے ون کیتا چھوٹا میچ، کپتان آوے عمر سٹیج تے۔ استاد کاشی دا شاگرد عمر آئے جی سٹیج تے۔ تاڑی مارو یار تاڑی۔ چوہدری شفقت چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا انعام ایس سمیں عمر واسطے۔ بتالہ سی اک، اک واری ننگل سی، پتا نئیں۔ اوہ ملک کبڈی کلب۔ ملک کبڈی کلب دا کپتان آئے جی سٹیج تے۔ ملک جاوید صاحب، اوہناں دی ٹیم دا کپتان آ، جیہڑا پہلا چھوٹا میچ ہویا۔ ملک کبڈی کلب دا کپتان اے، ہاں۔ ملک کبڈی کلب دا کپتان آ جے سٹیج تے۔ ملک کبڈی کلب دا کپتان، چھوٹا میچ ہویا، دوسرے نمبر تے ٹیم آئی آ ملک کبڈی کلب۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ نورپور۔ دوسرے نمبر تے ٹیم آئی آ 65 کلو بھار دے وچ 302 نورپور دا کپتان آئے جی۔ 65 کلو بھار، دوسرے نمبر تے آؤن والی ٹیم 302 نورپور، کپتان آئے جی سٹیج تے، مہربانی۔ نورپور دا کپتان آ جے۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور جٹاں۔ 302 نورپور جٹاں دوسرے نمبر تے ٹیم آئی آ 65 کلو بھار دے وچ۔ انعام دتے جا رہے ساڈے مہماناں ولوں۔ اور 65 کلو بھار چ پہلے نمبر تے ٹیم آئی آ حافظ کبڈی کلب 278 بھلیر، حافظ رضوان گجر ٹیم کوچ ایس سمیں انعام وصول کرے گا۔ تاڑی مارو یار اک واری تاڑی۔ جناب میاں راشد صاحب، میاں تیمور صاحب، حافظ کبڈی کلب ونر، 303 کٹھور والے کبڈی کپ دی ونر ٹیم۔ چھوٹے دا پہلاں دوو سارے۔ اور دوسرے نمبر تے ٹیم آئی اے وڈے میچ دے وچوں 357 کالو دیہی۔ کالو دیہی دی ٹیم دا کپتان آئے جی سٹیج تے، کالو دیہی۔ درویش کبڈی کلب 357 کالو دیہی۔ نقد پرائز نال جائے گی وڈی ٹرافی۔ تاڑی مارو یار، تاڑی، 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 بھرپور تاڑی۔ ایس سمیں توصیف گجر آصف والا انعام وصول کردے ہویا، دوسرے نمبر تے آؤن والی ٹیم۔ اور فرسٹ پرائز، فرسٹ پرائز 303 جیمبے کٹھور، استاد سہیل احمد مغل کبڈی کلب پہلے نمبر تے ٹیم آئی آ۔ کپتان آئے گا سٹیج تے نبی احمد چیمہ اور ٹیم کوچ استاد کاشف الیاس وڑائچ صاحب۔ آؤ جی سٹیج تے، کنگ آف گوجرہ نبی احمد چیمہ، نبی احمد چیمہ آؤ جی سٹیج تے۔ نبی احمد چیمہ آ جی سٹیج تے۔ نبی احمد چیمہ سٹیج تے آئے جی، انعام وصول کرے۔ نبی احمد چیمہ۔ استاد کاشف ریاض وڑائچ صاحب اور پروموٹر اس کلب دے جناب چوہدری نعمان شفقت چیمہ صاحب لمے چوڑے خرچے کردے اس کلب تے۔ تاڑی مارو یار اک واری تاڑی۔ مبارکباد اے چوہدری نعمان چیمہ صاحب، اوہناں دی ٹیم ہوئی اے ونر۔ استاد کاشف وڑائچ صاحب ون the tournament. بھرپور تاڑی، بھرپور تاڑی، بھرپور تاڑی۔ کنگ آف گوجرہ نبی احمد چیمہ۔ اور ٹھان آوے جی سٹیج تے۔ Tournament the best kabaddi, naan stop kabaddi کھلاڑی خان پٹھان، استاد کامران جٹ دا منڈا شاگرد آ۔ تاڑی مارو یار اکبر خان واسطے۔ نان سٹاپ کبڈیاں پائیاں، اپنی ٹیم نوں جیتو بنایا۔ اور بیسٹ جاپھی چٹو بٹ، استاد احسان اللہ مہر دا منڈا شاگرد آ، 302 نورپور دی دھرتی والا بٹ، 303 والی کبڈی کپ the best جاپھی۔ اور رانا فہد آئے جی سٹیج تے۔ رانے فہد نے بہت تکڑے جپھے لائے آ۔ رانا فہد جسمانی چمک، استاد علی رندھاوے دا شاگرد۔ اور توصیف گجر وی آ جی سٹیج تے۔ توصیف گجر۔ توصیف گجر آ جی۔ توصیف گجر واسطے جائے گا انعام۔ شمریز رندھاوا وی آ جے۔ تابا۔